علی لے کے رحمت دی چھل آیا، تے نام رحمت دا جام توحید دا اے۔ سوہنا کھڑکدا حیدری ٹل آیا، مشکل اوس دی چن آسان ہو گئی۔ بوہے علی دے جیہڑا وی چل آیا، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ تے میرے عرب شریف تے چن ورگا، میرے عرب شریف تے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکدا، بلکہ سارے زمانے دے شاعراں دا اینا سوہنا خیال نہیں ہو سکدا۔ ثانی اس دا کل کائنات اندر کوئی مائی دا لال نہیں ہو سکدا۔ ناصر اوہدی مثال تاں اک پاسے، پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ ناصر اوہدی مثال تاں اک پاسے، پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ تے دنے جو سورج نوں چمکاوے، دنے جو سورج نوں چمکاوے، اوہی رب کہاوے۔ راتی تاریاں دا مینہ پاوے، اوہی رب کہاوے۔ تے موت نوں اک اشارہ کر کے وسدے نگر اجاڑے، اجڑیاں نوں فیر وساوے، اوہی رب کہاوے۔ تے ہر دانے دی دانائی توں ہے پارس کیہڑا اچا، کہ ہر دانے دی دانائی توں ہے پارس کیہڑا اچا، جیہڑا عقلاں وچ نہ آوے، اوہی رب کہاوے۔ جیہڑا عقلاں وچ نہ آوے، اوہی رب کہاوے۔ تے ذات رب دی ہے جیندا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرش معلیٰ تے پہنچ جاوے، آیا جگ تے کوئی بلال کوئی نہیں۔ تے 70 اٹھاں دی بخشی مہار حیدر، ایسا خیر سخی لجپال کوئی نہیں۔ میرے نبی دی مثل جہان اندر بھیجی رب نے دوسری آل کوئی نہیں۔ میرے نبی دی مثل جہان اندر بھیجی رب نے دوسری آل کوئی نہیں۔ اللہ پاک دے اچے سچے ناں توں جو مالک ہے، خالق ہے، پالن ہار ہے۔ لاتعداد درود سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات اتے۔ اج دا ایہہ کبڈی کپ ڈسٹرکٹ ٹوبہ ٹیک سنگھ شہید فٹ بال سٹیڈیم کبڈی چیمپئن شپ 2026 دا دوآ دہاڑا اور ڈسٹرکٹ ٹوبے دیاں چاراں تحصیلاں دیاں اٹھاں ٹیماں دے وچالے ایہہ مقابلے جیہڑے ہے کھیڈے گئے آ اور اس مقابلے دے چار ٹیماں جیہڑیاں اج موہرے سیمی فائنل میچ کھیڈن گیاں۔ پہلا سیمی فائنل میچ آ جی کمالیہ نور فقیر کبڈی کلب بمقابلہ تحصیل ٹوبہ منشا گجر کبڈی کلب۔ ٹیماں اگے بینتی، ہتھ جوڑ کے ٹیماں کٹ کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ جناب، بے حد مشکور Government of Punjab, Sports Department Toba ٹیک سنگھ، ضلع کونسل ٹوبہ ٹیک سنگھ اور ڈپٹی کمشنر ٹوبہ جناب عمر عباس سمیلا صاحب، جناب اسسٹنٹ کمشنر ٹوبہ جناب منور حسین کملانہ صاحب اور ڈی ایس او ٹوبہ اور سب دیاں محبتاں دا بہت بہت دیاں thank you. او بھائی جی، ایہہ جیہڑا آہ جال لگیا نا، ایہہ ٹپ کے پچھلی سائیڈ تے ہو جاؤ۔ آہ پیرا فورس والے نا، ایہناں دے بازار سدھے کر دتے آ، گراؤنڈ کیہڑی گل اے، ایہناں نے کر دینا جے۔ ٹپ کے نا پچھلی سائیڈ تے ہو جاؤ، فیر نہ کہیو۔ پیرا فورس ولوں ایہہ جناب پہلاں تاں ریکویسٹ ای اے تہاڈے لئی۔ اور جنے درشک آئے آ نا، سب دا بہت شکریہ۔ میرے ریفری جیوری پی ڈی مجید صاحب دی ساری جیوری دا بہت شکریہ۔ اک تاں موٹر سائیکل جیہڑے گراؤنڈ دے لاگے آ گئے آ نا، ایہہ باہر لے جاؤ، انتظامیہ ولوں اعلان آ جی۔ موٹر سائیکل جیہڑے گراؤنڈ دے لاگے لے کے آ گئے، ایہہ باہر لے جاؤ، انتظامیہ ولوں اعلان آ۔ اور سپورٹس نامہ لاہور پنجابی میڈیا دے راہیں اج دا کبڈی کپ دنیا بھر دے وچ لائیو چلوگا۔ میں تہاڈا اپنا بھائی علی باجوہ، جناب انٹرنیشنل کبڈی بلارا، جناب تہاڈی سیوا دے وچ حاضر۔ مانے کہ کسے کول نہیں کوٹھا سون جوگا، کہ کسے کول نہیں کوٹھا سون جوگا، کوئی ڈنگراں نی لینٹر پوائی پھردا، کوئی مچھراں نوں ماردا سوں جاندا، کوئی چوچیاں تے جنریٹر لوائی پھردا، کوئی رنگ برنگیاں پوشاکاں پاوے، کوئی ننگیاں رہ کے ڈنگ ٹپائی پھردا، کوئی کوڑے دے ڈھیر چوں روٹی لبھے، کوئی سکیاں ای رات لنگھائی پھردا۔ رانا مادھو، ساری اس کھیڈ مالک دی اے، جیہڑا سارے رنگ رچائی پھردا، جیہڑا سارے رنگ رچائی پھردا۔ ایہہ مالک دے رنگ، ایہہ مالک ای جاندا اے۔ کوئی لکھاں چ کھیڈدا، کوئی ککھاں چ کھیڈدا۔ ایہہ رب جیہڑے حال چ رکھے خوش ہونا چاہیدا اے۔ سو بینتی اے ٹیماں اگے، ضرور آ جاؤ۔ ٹیماں اگے بینتی اے بھائی، آ جاؤ۔ ٹیماں اگے بینتی، آ جاؤ جلد سے جلد۔ اور ساڈے TSO جناب دیاں جیہڑے ساڈے تحصیل سپورٹ آفیسر ساڈے تک جناب پہنچے آ، اور CEO ضلع کونسل کاشف گجر صاحب، DOR محمد ارسلان صاحب جناب دیاں محبتاں دا، DSO ٹوبہ محمد جمیل صاحب دیاں محبتاں دا، اور جناب اوس دے نال نال جناب TSO ٹوبہ محمد ندیم صاحب، TSO Kamalia خضر حیات صاحب، TSO پیر محل محمد یونس صاحب جناب دا بہت بہت شکریہ جو اپنی نگرانی دے وچ ٹیماں لے کے ساڈے تک پہنچے آ۔ سب دا بہت بہت شکریہ۔ مانے کداں آواز؟ پڑھدا نظم کوئی؟ میں کل تاں جا کے گھرے ویکھیا، آواز نہیں آئی، سوت نہیں آیا کم راتی۔ لے بئی ٹیم پہلی گراؤنڈ دے وچ انٹر ہون لگی اے۔ لے بئی قسم لگے، جیہڑا بندہ کبڈی نال پیار کردا نا، آہ جیہڑا پگ والا بندہ گراؤنڈ تے آیا اے، ایہدے لئی تاڑیاں مارو سارے رل کے یار۔ پنج ورلڈ کپ کھیڈے جناب، اور دبئی کپ کھیڈے آ، نیشنلاں کھیڈیاں۔ ایہہ آ منشا گجر دیوی داس والا، اپنا کلب لے کے انٹر ہو گیا۔ یونیورسٹی آف ایگریکلچر ٹوبہ ٹیک سنگھ کیمپس سے جناب ڈاکٹر فاروق صاحب اور ان کے ساتھیوں کو میں خوش آمدید کہتا ہوں۔ وہ ہمارے مہمان ہیں، ان کو پنڈال آمد پر دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں۔ بہت شکریہ ڈاکٹر صاحب، آپ تشریف لائے۔ آپ سے ریکویسٹ کروں گا کہ آپ ہمارے ساتھ تشریف لائیں۔ جناب ارسلان صاحب، ہمارے تمام افسران، دونوں ٹیموں کے ساتھ آپ کا تعارف ہوگا، گروپ فوٹو ہوگا۔ ابھی آپ بیٹھیں، تشریف رکھیں، دوسری ٹیم انٹر ہو لینے دیں۔ میں آپ سے ریکویسٹ کروں گا، آپ تشریف لائیے گا۔ جناب ارسلان صاحب اور تمام ہمارے آفیسرز جو AC office سے تعلق رکھتے ہیں، ڈسٹرکٹ کونسل سے، اور خاص طور پہ میں اپنے تحصیل آفیسرز کا بہت شکریہ ادا کرتا ہوں، اپنے میڈیا کا دل کی اتھاہ گہرائیوں سے شکریہ ادا کرتا ہوں۔ ہمارے جو میڈیا سے تعلق رکھنے والے سینئر، جونیئر، تمام ساتھیوں کا، ڈسٹرکٹ انفارمیشن آفیسر کا، ان سب کا شکریہ۔ آپ پہلے، ہمارے چوہدری یونس صاحب سکروٹنی کریں گے دونوں ٹیموں کی، پھر ان کے ساتھ چوہدری صاحب ایک گروپ فوٹو ہوگا ہمارے سامنے والے فلیکس کے ساتھ۔ ادھر ہی تشریف لے جائیں، ان کے ساتھ چلے جائیں، گروپ فوٹو بنوائیں، پھر ہمیں یاد کیجیے گا، ہم اپنے مہمانِ خصوصی کے ساتھ حاضر ہوں گے آپ کے پاس۔ بہت شکریہ جی، تمام تماشائیوں کا بہت شکریہ، 1122 والوں کا شکریہ، اور تمام ہمارے جو پیرا فورس ہے اس کا شکریہ، سول ڈیفنس کا خاص طور پہ شکریہ، تمام جو ہمارے ستھرا پنجاب، ستھرا پنجاب آج تیسرا دن ہے، ان سب کی مہربانی سے یہ سب جو صفائی کا انتظام نظر آ رہا ہے اس کا بہت شکریہ۔ ہر چھوٹے بڑے جو ساتھی جس نے ہمارے ساتھ تعاون کیا، محنت کی، سب کا شکریہ سر، بہت شکریہ۔ جی زندہ باد جی، نور فقیر کبڈی کلب کمالیہ اور جناب ہے مکمل ٹیم۔ اور دیکھ رہا بھائی جی ساڈا سٹار کبڈی کھلاڑی جیہنے لہندے چڑھدے پنجاب چ کوکے جڑے آ، وسیم بھالو جٹ، ویلکم جی آیاں نوں، بڑی مہربانی۔ نال جناب ساڈا باجوہ برادری دی پگ، ساڈے وڈے ویر جناب دا ویلکم جی آیاں نوں، اور پورے سیٹ نوں، پوری ٹیم نوں کھلیاں باہاں کھڑے متھے ویلکم جی آیاں نوں۔ ست بسم اللہ، اہلاً و سہلاً مرحبا۔ اور سٹیج تے بیٹھے ہوئے پردھان، ساڈے مکھ مہمان، ساڈی آئی دی جائی دے لاڑے، ساڈے لہندے پنجاب دیاں پگاں، اچا سچا ناں جناب، ہر دھپ چھاں دے وچ کبڈی نوں پروموٹ کرن والے ساڈے ویر جناب سٹیج تے موجود، جناب دا شکریہ، بڑی مہربانی جی۔ جناب جمیل صاحب، ایہناں دا شکریہ، بڑی مہربانی۔ جناب ارسلان صاحب، DRO ٹوبہ، سٹیج تے موجود جی، جناب دا شکریہ۔ اور پہلے میچ واسطے دونوں ٹیماں گراؤنڈ دے وچ موجود جی، گراؤنڈ کلیئر کرو، بڑی مہربانی۔ اور رانا ماجد شہزادہ، 322 شہزادہ جناب، ویلکم جی آیاں نوں۔ اور PT Abdul Majeed صاحب، عالم جاوید چشتی صاحب اور حاجی کاشف مشتاق صاحب، 388، ویلکم جی آیاں نوں۔ اج جو ایہناں نے پیار دتا، محبت دتی، جناب دا شکریہ، بڑی مہربانی جی۔ میاں شراز صاحب، 388 جناب، ساڈے وڈے بھائی، ویلکم جی آیاں نوں۔ اور دتا ٹوبے والا اور ساڈی کبڈی دا لاڑا اور جناب ایہناں دا شکریہ، بڑی مہربانی بھائی۔ ہن گراؤنڈ کلیئر کریے آپاں، گراؤنڈ کلیئر کریے، کیونکہ کھیڈ کبڈی دا مترو نظارہ ہون لگا اے۔ کھیڈ کبڈی دا مترو نظارہ ہون لگا اے۔ میری دھرتی دا ہر اک گبھرو ستارہ ہون لگا اے۔ کبڈی والی ہون لگے جے بلے بلے۔ دھن دھن، بہہ جا، بہہ جا۔ اور علی بھائی، میں دیکھ رہیا سٹیج دے بالکل سامنے استاد سلطان صاحب، جیہڑے اپنے وقت دے وی سلطان رہے آ، جنہاں دا تعلق 380 ٹاہلی دے نال۔ استاد سلطان صاحب، ویلکم جی آیاں نوں جناب، اپنے سمیں دے سٹار کبڈی کھلاڑی۔ اور جناب استاد منشا گجر صاحب، ایہہ وی ٹیم لے کے گراؤنڈ چ موجود جی۔ اور بھائی، تھوڑا گراؤنڈ کلیئر کرو بھائی۔ ہاں جی، اک تاں جیہڑے رول ریگولیشن آ، تہانوں پتہ ای آ، کل وی دسے آ، اوہناں نوں فالو کرنا۔ اور مہماناں اگے بینتی، آؤ جی، ہن ٹاس کراں گے اسیں، نال میچ شروع کراواں گے۔ گروپ فوٹو توں بعد جناب جنے وی متر ساڈے اج اکٹھ آئے نا، کہندا نا، چاواں نال کبڈی نوں ویکھنے لئی، ٹولے بن بن کے آئے نیں ہانیاں دے، کہ چاواں نال کبڈی نوں ویکھنے لئی، ٹولے بن بن کے آئے نیں ہانیاں دے۔ ایہہ چاواں دے نال کبڈی دیکھنے لئی جیہڑے ساڈے پردھان ہے جی، گروپ فوٹو ہوئے گی پہلاں دوناں ٹیماں دے نال۔ ساڈے جناب مینجمنٹ دی، ساڈے ڈی ایس او صاحب دے، جنے مہمان، ساریاں دا بہت بہت شکریہ۔ جناب حاجی کاشف مشتاق 388، جناب میاں شراز صاحب سلطان پہلوان، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں نال دتا ٹوبے والا، جناب نال نال ای ہے جی ایہہ، اللہ پاک۔ جناب سواگت ہے جی ساریاں دا۔ اور پوری ورلڈ چ جناب ایدھر دوئے پاسے سمیع اللہ باجوہ 664/5 کمالیے توں، وسیم بھالو جٹ سپر سٹار آف کبڈی جناب ساڈے گراؤنڈ دے وچ، دوئے پاسے رانا ماجد شہزادہ سنیارا کوچ انٹرنیشنل سابقہ کبڈی کھڈاری، منشا گجر دیوی داس جناب۔ ایہہ اوہ کوچ آ نا جیہڑے آپ گھڑدے آ بئی ہیریاں نوں۔ پہلاں پتھراں چوں ہیرا لبھدے آ، فیر ٹیوباں وانگوں اوہنوں گھڑدے آ، فیر گراؤنڈاں دے وچ اوہناں ہیریاں دا مل پیندا۔ رانا ماجد شہزادہ ہووے، منشا گجر دیوی داس ہووے۔ منشا گجر جا کے گروپ فوٹو کرائی جی پہلاں۔ منشا گجر کلب جیہڑا وی، اوہ سامنے بورڈ کول چل جائے یار۔ اوہ سامنے بورڈ کول چل جائے۔ منشا گجر کبڈی کلب دے سارے کھڈاری بورڈ دے کول پہنچ جاوو تاں گروپ فوٹو ہوئے گی پہلاں، اک اک کلب ای جائے پہلاں۔ اور جناب ساڈے سینئر صحافی ٹوبہ دے شاہد محمود صاحب، جناب ویلکم جی آیاں نوں، حافظ شاہد محمود صاحب، اور جناب پوری سنگت دا ویلکم جی آیاں نوں، اور میڈیا دے جنے وی ساڈے دوست آ رہے، سب دا شکریہ۔ اور ایدھر جناب نواں لاہور اور ساڈا ودھیا جناب پیج یوٹیوب دا، جتھے لائیو دکھایا جائے گا اج دا ودھیا ماحول۔ نال جناب پنجابی میڈیا، میاں وسیم صاحب ساڈے وڈے ویر، جناب دا ویلکم جی آیاں نوں، کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم۔ اور ایہناں دے نال نال جناب آپاں ریسکیو 1122، پوری سنگت دا شکریہ، مہربانی۔ اور پیرا فوج دے تمام دوستاں دا اور متراں دا دھنواد کردے آں، کھلیاں باہاں۔ اور پنجاب پولیس والے ساڈے متر، ایہناں دا ویلکم۔ جنے بائیاں نے بائی جی موڈھا جوڑیا، سب دا دھنواد کردے آں۔ ہیرا مینوں لگدا فٹ ہو رہیا۔ ہاں جی، نور فقیر کبڈی کلب جائے گا جی، ہن اپنی گروپ فوٹو کراؤ گے جی، نور فقیر کبڈی کلب۔ ایس توں بعد آفیشل جیہڑے آ، اوہ وی اکٹھے ہو کے یار اپنی گروپ فوٹو کراؤن گے۔ جیہڑے آفیشل آ، آفیشل وی گروپ فوٹو لئی لاگے چل جاؤ جی بورڈ دے۔ آفیشل صاحبان جنے وی ساڈے اپنے سپورٹس نواں لاہور مانے اور میاں وسیم کہندے نا، ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان، ساڈا دیس ہے ساڈی جان، کہ ایتھے سورج چانن ونڈے، سارے موسم تتے ٹھنڈے، گڈے پریتاں والے جھنڈے، کنک کپاہواں نالے گنڈے، لہندے چڑھدے سارے خان، ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ بھگت سنگھ تے دلہ بھٹی، جبڑو نے رج دھوڑ ہے پٹی، جگے جگ تے واہ واہ کھٹی، ایتھے جمدے شیر جوان، ساڈا دیس ہے ساڈی جان۔ گرو نانک تے بلھا ایتھے، گرو نانک تے بلھا ایتھے، فیض فرید دا کھلا ایتھے، وارث شاہ نہیں بھلا ایتھے، ہر سادھو انمولا ایتھے، جینہ کو جگ تک رہو جہان، ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ تے پگاں تے فنکاریاں ایتھے، پریتاں لین اڈاریاں ایتھے، پریتاں لین اڈاریاں تے یاراں دے نال یاریاں ایتھے، کوڈی کھیڈ کھڈاریاں ایتھے، ایتھے پارس گھر گھر پلدے سان، ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ دوواں ٹیماں دے کپتان آؤ جی، اپنا ٹاس کرو۔ ارسلان صاحب جناب ایہہ ٹاس کران گے۔ ارسلان صاحب دیاں محبتاں دا بے حد مشکور جناب۔ ساڈے جناب ڈی او آر محمد ارسلان صاحب اپنے پیارے پیارے ہتھاں دے نال ٹاس کرن گے اج دے پہلے میچ دا۔ ایدھر میرے مہمان، میرے سٹیج دی زینت جناب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ پہلا سیمی فائنل میچ۔ جی عبدالقیوم صاحب، بڑی مہربانی جو اچھے انتظام توں خوش ہو کے جناب دوواں بلیئراں واسطے حوصلہ افزائی، محبتاں دا شکریہ، بڑی مہربانی جی۔ اور رانا ماجد صاحب سے جناب ساڈے مہان متر جو لو بھائی، ہن آپاں گراؤنڈ کلیئر کر کے، گراؤنڈ کلیئر کر کے مہربانی تے میچ کروائیے شروع۔ اور آن والے جناب کبڈی دے نال پیار کرن والے متر سب دا ویلکم جی۔ ملک وسیم صاحب ویلکم جی کہنو تہاڈا وی۔ اور جناب جنی وی سنگت آئی سب دا دھنواد کردے آں۔ گراؤنڈ کلیئر کرا دیو مہربانی، میچ شروع کراؤ جی۔ کہ کھیڈ ہے کبڈی یارو زور تے جوانی دی۔ جناب اسلام جی، کھیڈ ہے کبڈی یارو زور تے جوانی دی، چڑھی ہوئی گڈی ایہدی پوری اسمانی جی، سانھاں والا بھیڑ ہوندا کلی کلی ریڈ تے۔ بن گئے سٹار منڈے ایہنوں کھیڈ کھیڈ کے، بن گئے سٹار منڈے ایہنوں کھیڈ کھیڈ کے۔ لے بئی ٹیم والے جیہڑے کھڈاری آ، اعلان سن لو، اگر تہانوں کوئی وی اعتراض ہوندا آفیشل دے نال، تسیں آفیشل نال گل نئیں کر سکدے، تسیں آ کے مینجمنٹ دے نال گل کر سکدے او۔ ریفری نال جیہڑے کھڈاری نے بدتمیزی کیتی، اوہ میچ توں باہر جاؤگا۔ اور بینتی اے کہ جیہڑے کوچ آ، اوہ جد میچ شروع ہو گیا گراؤنڈ چوں باہر جان گے۔ آپاں اک امن دا سبق دینا اے کہ ڈسٹرکٹ ٹوبہ ہمیشہ اک امن اور سکون والا ضلع اے اور ایتھے ہمیشہ کبڈی لئی، ہر کھیڈ لئی، پروموشن دے لئی ہر قدم چکیا گیا۔ سو بینتی اے کوچاں، کھڈاریاں اگے کہ آپاں کبڈی نوں کبڈی سمجھ کے کھیڈنا اے، کوئی ذاتی جنگ نئیں ہیگی ساڈی ایہہ۔ اور دوئے پاسے ساڈے جناب ڈاکٹر فاروق کالو صاحب، جناب ایڈمن ایگریکلچر یونیورسٹی، جناب بہت بہت جی شکریہ، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھیڈے متھے کھلیاں باہاں۔ لے بئی ٹیماں دے کھڈاری دوویں، جیہڑیاں دوویں ٹیماں دے کھڈاری گراؤنڈ دے وچ، جناب ڈاکٹر فاروق کالو صاحب، جناب ناظم امور طلبہ انچارج کبڈی زرعی یونیورسٹی ٹوبہ ٹیک سنگھ، جناب محبتاں پریتاں دا بہت شکریہ۔ ڈاکٹر فاروق کالو صاحب، جناب ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، تہاڈی آمد دا، تہاڈے ستکار دا، پیار دا بہت بہت شکریہ۔ بھائی جی میچ ہن شروع کرائیے، اگلیاں ٹیماں وی بالکل ریڈی رہن، اگلیاں ٹیماں وی نا بالکل ریڈی رہن، میچ جلد توں جلد آپاں شروع کرائیے۔ تگڑی کبڈی دیکھنے لئی۔ کہندا ویکھ پڑ وچ پھردے آ شیر سجنا، جوڑ سانھاں دے ہونے اج پھیر سجنا۔ ویکھو کون کیہنوں کردا ہے ڈھیر سجنا۔ سچے بادشاہ انہاں تے ہے مہر سجنا، سچے بادشاہ دی انہاں تے ہے مہر سجنا۔ ماواں دے ولی پت، کہ پوٹیاں نال پنیری لائیے، کہ پوٹیاں نال پنیری لائیے، بن جاندے نیں رکھ، جاندے رکھ نیں چھاواں کردے، کٹے جاندے دکھ، تے ہس دنداں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لوبھ دا لالچ ڈھڈ چوں کڈھ کے، رکھیے پیار دی بھکھ، لوبھ دا لالچ ڈھڈ چوں کڈھ کے، رکھیے پیار دی بھکھ۔ ایہہ پیار دی سبق دیندی ساڈی کھیڈ کہ دویں پیار تے پریت دا درس جیہڑا، اس کھیڈ نوں آکھدے نیں کبڈی۔ جناب ڈاکٹر فاروق کالو صاحب، جناب ویلکم، ست بسم اللہ، ساری سنگت دا بہت بہت شکریہ۔ کالو صاحب، کہ اوہنوں کوئی منہ نئیں لاندا، کہ اوہنوں کوئی منہ نئیں لاندا، سچی گل جو کہندا، بندے دی اوقات دسدا اے سورج چڑھدا لہندا، تے پارس بندہ بن جا نی تے گل ایہہ چیتے رکھیں، رب بنن چ شوق چ بندہ بندہ وی نئیں رہندا، رب بنن چ شوق چ بندہ بندہ وی نئیں رہندا۔ بندے دی اوقات دسدا اے سورج چڑھدا لہندا۔ بھائی جی، ہیلو وسیم، ساڈا ہی زور لوانا اے۔ بھائی، گراؤنڈ کلیئر کر دیو ہن، گراؤنڈ کلیئر کر کے میچ شروع کرائیے۔ اور جناب، اج دا ودھیا ماحول، دھن دھن والا ماحول بن رہیا کھیڈ میدان دے وچ۔ اور انشاءاللہ پہلے میچ واسطے دونوں ٹیماں گراؤنڈ تے موجود جی۔ اور استاد عبدالخالق ٹونی، ساڈے لہندے پنجاب دے وچ اک وڈا ناں، استاد عبدالخالق ٹونی صاحب، 290 رجانہ، شہزاد سونی صاحب، سردار حسن ڈوگر صاحب اور جناب اسلم سیٹھی۔ اور جیہدے پت نے بھائی جی پوری دھن دھن کرائی آ، اسلم سیٹھی صاحب، ویلکم جی آیاں نوں جناب، 291واں۔ اور بھائی ہن گراؤنڈ کلیئر کر کے آپاں میچ کروائیے شروع، کیونکہ انشاءاللہ اج دے دیہاڑے دا جو پہلا میچ، دونوں ٹیماں گراؤنڈ چ موجود جی۔ کہ کہنا کدی موڑیے نہ پنچایت دا، کہنا کدی موڑیے نہ پنچایت دا، ماپیاں نوں موقع دئیے نہ شکایت دا۔ سانجھی ورتوں نہ پچھے بنا رکھ وڈھیے، گھر وچ بہہ کے کدے نہ گال کڈھیے۔ چوکیدار نال نئیں ویر پائی دا، تے چکمے دے بندے نئیں برات جائی دا۔ گھر دا نہ بھیت جگ ظاہر کریے، دسیے پنیر بھاویں دال دھریے۔ سفر دے وچ نئیں بہتا کھائی دا، نت سوہرے جا کے نئیں قدر گھٹائی دا۔ اولاد دا نہ مہنا دئیے وانجھ نوں، چغلی تے شک توڑ دیندے سانجھ نوں، چغلی تے شک توڑ دیندے سانجھ نوں۔ جناب ارسلان صاحب دا شکریہ، بڑی مہربانی، جنہاں نے ہمیشہ گراؤنڈ دے نال پیار کیتا، پنجابی ورثے دے نال محبت کرن والے متر جی۔ چاہ دے ادھے کو ڈبے رک وی جاندے آ گھنٹے کو بعد۔ اچھا بائی جی، میچ شروع کراؤ یار ہن۔ میچ جیہڑا نا ہن شروع کراؤ، دوویں ٹیماں گراؤنڈ دے وچ آ، اور جیہڑی وی تہاڈی آپس چ گل دا کمپرومائز کرو، میچ شروع کراؤ۔ جناب میرے گراؤنڈ دے وچ موجود نیں ٹی ایس او پیر محل محمد یونس صاحب، اک سپورٹس نال اور کھیڈ نال پیار کرن دا اک بہت وڈا جناب شخصیت نیں محمد یونس صاحب، ٹی ایس او پیر محل، اور خضر حیات صاحب نیں، خضر حیات صاحب کمالیے توں، ساڈے تحصیل سپورٹ آفیسر کمالیہ محمد ندیم صاحب نیں، ایہناں سب دا بہت شکریہ جی۔ جی بالکل علی بھائی، اوہ بائی آ جنہاں نے پورا موڈھا لایا اپنے بائیاں دے نال، تاں ہی جا کے بائی جی ایہہ ایونٹ کامیاب ہوندے آ۔ اور اہل علاقہ دا اور ٹوبے دے واسیاں دا، ٹوبے دے ساڈے اوہ مخلص انسان آ جنہاں نے ہمیشہ بائی جی پیار ونڈیا، محبت ونڈیا کہ اج نہیں تے کل محبت، اج نہیں تے کل محبت، ہر مسئلے دا حل محبت۔ سانوں آندا اے اکو کم، بس محبت، بس محبت، بس محبت۔ بائی جی محبت ونڈنی چاہیدی آ، پیار ونڈنا چاہیدا۔ اور ایہہ پیار ونڈن واسطے ایڈا ودھیا ایونٹ جو ساڈی لجاں والی، بھاگاں والی، شرماں والی دھرتی تے سجایا گیا۔ اور پہلے میچ واسطے دونوں ٹیماں گراؤنڈ چ موجود جی۔ ٹی ایس او ٹوبہ، آؤ جی۔ بھائی ندیم آؤ۔ اوہ لائٹ اگوں پیندی سدھی۔ نال ہی ایس میچ دے ختم ہون توں پہلاں پہلاں اگلیاں ٹیماں جیہڑیاں ریڈی رہن بالکل۔ آزاد کبڈی کلب جناب تحصیل ٹوبہ بمقابلہ قادر آباد کبڈی کلب تحصیل گوجرہ۔ ایہہ ٹیماں جیہڑیاں ایہہ میچ ختم ہون توں پہلاں پہلاں گراؤنڈ وچ انٹر ہونیاں چاہیدیاں کہ اج دو سیمی فائنل، کل انشاءاللہ فائنل مقابلہ، چیمپیئن دا کل مقابلہ، کل چیمپیئن دا لقب کیہڑی ٹیم جت کے جاندی اے اٹھاں ٹیماں دے وچالے۔ اور میاں شراز صاحب، کہ جیہنوں نال ٹرایا اج تائیں، کہ جیہنوں نال ٹرایا اج تائیں، آ مار منافق نکلے۔ ہر غلطی تے میں معاف کیتا، ہر وار منافق نکلے۔ کچ وانگ سجن ٹٹ گئے نیں، ساڈے پیار منافق نکلے۔ اک دکھ سی یار محبت دا، دوجے یار منافق نکلے۔ اک دکھ سی یار محبت دا، دوجے یار منافق نکلے۔ اشفاق ہیرا میرا بہت جی سوہنا اور دھوڑاں پٹدا ہویا ریڈر اے ایس ویلے نور فقیر کبڈی کلب کمالیے ولوں۔ اور دوئے پاسے گل کریے تحصیل ٹوبے دے کھڈاریاں دی، جنہاں دے وچ رانا وقاص بلگنا، رانا عبداللہ بلگنا، اک پنڈ دے دو کھڈاری، مجی گجر آ، نال نال ولید گجر آ، اور دوئے پاسے شان مہر، رانا عمر بھالو، احمد مہر چولے والا، چوٹی دے سٹاپر لائن، چوٹی دی ریڈر لائن جیہڑی ہے گراؤنڈ دے وچ۔ تحصیل ٹوبہ منشا گجر کبڈی کلب، ادھر بابا نور فقیر کبڈی کلب، سمیع اللہ باجوہ۔ لے جی میچ شروع کراؤ جی، لگدا میچ شروع ہون لگا۔ جانسن کتھے آ جی؟ ادھے بند ہو جاندے تہاڈے۔ جانسن بھائی کتھے ہے؟ بھائی رابطہ کریں یار، ابھی تو پارٹی شروع ہوئی ہے، پہلا میچ ہے، مہربانی بھائی رابطہ کریو سٹیج تے۔ اور اج دے دیہاڑے دا بھائی پہلے میچ واسطے دونوں ٹیماں گراؤنڈ چ موجود جی۔ اور آن والے جناب تمام بائیاں دا، تمام سنگت دا دھنواد کراں گے، شکریہ ادا کراں گے۔ جناب ارسلان صاحب میرے سٹیج دی زینت، جناب دا شکریہ، بڑی مہربانی۔ اور جنے وی سٹیج تے بیٹھے ہوئے مکھ مہمان، ہر پھل دی اپنی خوشبو جناب، ویلکم کراں گے۔ کھلیاں باہاں کھڑ متھے ویلکم جی۔ ہیلو۔ تے نالے کمپرومائز کرو۔ چنے کنارے، سلاد، کیچپ، دال، نیمبو، مسالے والا، چنے والا، کنارے، نیمبو کو دال، چنے کنارے بھائی۔ جی، آہ کمالیے دی ٹیم دے نال جنے وی کھلاڑی آئے نا، ایہہ مہربانی چار چار قدم پچھے ہو جاؤ۔ آہ جیہڑی باؤنڈری لگی اے نا، رسی لگی اے، اس توں پچھے ہو کے بہہ جاؤ، مہربانی۔ آہ پیرا فوج آ رہی اے، جوان ساڈے تہاڈے ولوں مہربانی۔ آخری تے پہلا اعلان آ بائی جی، ایہہ تعاون کرنا، کیونکہ ہر مسئلے دا حل جیہڑا ہوندا نا، اوہ پہلاں ای کر لینا چاہیدا۔ مڑ کے ڈسٹرب ہوواں گے آپاں۔ بائی تھوڑے تھوڑے پچھے ہو جاؤ۔ آ گئے نا پنجاب پولیس والے، دیکھ لے نال ای۔ پچھے ہو جاؤ، مہربانی۔ او بائی لائیو چل رہیا یار۔ جوگی دیاں کناں وچ کچ دیاں مندراں، مندراں دے وچ تیرا منہ دسدا۔ میں جیہڑے پاسے جاواں مینوں توں دسدا۔ لیکھے، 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 بلال صاحب، لیکھے، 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 نی ہر تھاں یار دسدا، میری تھاں تے کھلو کوئی ویکھے۔ بھائی ہن گراؤنڈ کلیئر کر دیو مہربانی، تے آپاں میچ کروائیے شروع۔ اور اج دے دیہاڑے دا جو پہلا میچ ساڈے ضلع ٹوبے دی ٹوپ دی ٹیم منشا گجر کبڈی کلب اور ورسز نور فقیر کبڈی کلب کمالیہ۔ اور جناب، اج دا جو پہلا میچ، پہلے میچ دی کبڈی پاؤن واسطے نوجوان کھیڈ میدان دے وچ بالکل تیار بر تیار۔ دیکھ رہا اشفاق ہیرا، نوجوان اشفاق ہیرا، 660/1 کمالکے دی دھرتی، نوجوان پہلی کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار کہ پہلی کبڈی میں پان چلیا، ڈاڈھیاں دے نال اج کھہن چلیا۔ کہ رب سوہنا مہر کرے میرے تے، اچی تھاں تے اج میں بہن چلیا۔ اج دیکھ رہا بھائی، انشاءاللہ پورے کوکے جڑ ہونے آ، دھن دھن ہونی، بہہ جا بہہ جا ہونی آ۔ اور طیب بھائی، طیب بھائی، تہانوں لو you truck بھر کے، کیونکہ تسیں سپریاں دا یار آ تے ساڈا وی بھائی آ جناب دا، ویلکم۔ بڑی مہربانی۔ گراؤنڈ کلیئر کر دیو تے میچ کروائیے شروع۔ اور پہلی کبڈی پاؤن واسطے نوجوان اشفاق ہیرا۔ چل وی یارا اشفاق ہیرا تیار اے، کہندا پہلی کبڈی میں پان چلیا، ڈاڈھیاں دے نال میں کھہن چلیا، رب سوہنا جے مہر کرے تے اچی تھاں تے میں بہن چلیا۔ جوسن صاحب، تھوڑی جیہی محبتاں ساڈے نال وی کرو ذرا۔ اشفاق ہیرا تیار آ جی، کمالیے دی دھرتی ولوں، بابا نور فقیر کبڈی کلب ولوں۔ پہلی کبڈی تے بولدا ہے دھاوا، پولے پولے پب تے ٹیکیا دھرتی مان متھار لگے رانا عبداللہ راجپوت اور پوائنٹ ایس ویلے لائن کراس پوائنٹ ہو گیا جی۔ ایس ویلے جناب اشفاق ہیرا جوڑدا ہویا ایس ویلے بابا نور فقیر کبڈی کلب کمالیے دے دھرتی دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی فوجی شکیل 148 چوہلا، حاجی عابد علی عابد سودھیا، اوہناں دا شاگرد ایس کھڈاری ایس ویلے احمد مہر چوہلے والا کپتان آ جی۔ ایس ویلے ٹچ ماریا، سامنے کیتا اور چل وی چل، کپتان دا دھاوا سجے کدی کھبے، پوائنٹ احمد مہر چوہلے والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا آ گیا جی بابا نور فقیر کبڈی کلب ولوں۔ چل وی علی بھائی، آہ منڈے دے جیہڑے پب آ نا وسیم بھالو والے آ، قد وی منڈے دا اوہی آ، پب وی اوہی آ کہ میرا ماہیا جتھے پب دھردا، اوتھے اگدا سرھوں دا بوٹا۔ چل وی نوجوانا، پا کبڈی اگے رانا وقاص، رانا وقاص رضوی، لیکن ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا ریڈر دا، پوائنٹ ہو گیا بابا نور فقیر کبڈی کلب کمالکے دے کھاتے۔ فیر اک ودھیا پوائنٹ، ودھیے انکڑے دا ہویا وادھا۔ اگلی کبڈی پائے گا نوجوان، ایہہ اوہ نوجوان آ بھائی جیہدا گرو دا بڑا ودھیا نام ہویا، استاد بھولی دا شاگرد آ گیا۔ دیکھ رہا منڈا کھیڈ میدان دے وچ عمر بھالو، پنڈ 149 کباڑکا۔ چل وی نوجوانا، پا دے کبڈی اگے۔ دیکھ رہا منڈا لگ گیا طاہر چدھڑ، طاہر چدھڑ لگیا بھائی جی، بھالو دا شاگرد آ۔ سوہنا پٹھا منڈے نے کل بہت ودھیا سٹاپ کیتے آ، لیکن پوائنٹ ریڈر دا، پوائنٹ ہو گیا دھاوی دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا نوجوان زاہد گگی۔ چل وی زاہد گگی دا دھاوا جی ایس ویلے۔ زاہد گگی کہندا کوڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، ریڈر پاندے ریڈاں یارو دس دس کے، جاپھی لاندے آ جپھے کس کس کے، کھیڈن والے ویکھنے تے ودھ چسکے۔ چل وی رانا وقاص لگا، پوائنٹ گگی جوڑدا ہویا ایس ویلے اپنے کلب دے کھاتے۔ رانا ماجد شہزادہ سنیارا کوچ، ٹوبے دی دھرتی دا لاڑا، اوہدا شاگرد ایس ویلے۔ دوئے پاسے بولدا دھاوا ایس ویلے شان مہر، 322 چھیبے شہزادہ پنڈ اے، جس دھرتی توں ککھوں ہمیشہ رب نے سٹار ہی پیدا کیتے آ، اوس دھرتی دی ککھوں ایہنے وی جنم لیا۔ شان مہر شہزادے والا بولدا ہویا دھاوا ایس ویلے۔ او لگے منڈا چندنا دا سامنے، رائیاں دے منڈے ڈگنے دیاں کوششاں اور دیکھ ذرا پوائنٹ شان مہر جوڑدا ہویا منشا گجر کبڈی کلب دے کھاتے۔ بھائی جی، اچھا علی بھائی، دونوں گرو بھائی تگڑے آ، گرو دونوں تگڑے۔ رانا ماجد دا وی ودھیا نام آ، منشا گجر وی جناب اپنے سمیں the hero ہویا۔ ایدھر آ گیا دیکھ رہا منڈا اشفاق ہیرا۔ چل وی نوجوانا، کہ تینوں عزتاں بخشیاں رب سوہنے، سب ہیرا ہیرا کہندے نیں۔ میں جا کے ویکھیا ہر تھاں تے، تیرے ناں دے رولے پیندے نیں۔ جد ریڈ پاون لئی آویں گا، سب تیرا رستہ ویہندے نیں۔ تیری پیندی ریڈ نوں ویکھن لئی اک دوجے دے نال کھہندے نیں۔ ایدھروں وی ہیرا تے دوجے پاسے وی ہیرا بالکل تیار بر تیار۔ بھائی جی، میچ شروع رہن دو، مہربانی۔ چل وی آ گیا احمد، احمد مہر چولے والا، فوجی شکیل دا پٹھا۔ منشے گجر وی بڑا مان کردا اس کھلاڑی تے، اور حاجی عابد صاحب سعودی والے بوائی ایہدا وڈا پروموٹر آ، اور فیر منڈا کھلا جے پوائنٹ the کردا ہویا وادھا۔ چل وی دوئے پاسے منڈا آ گیا جی فیر ایس ویلے بابا نور فقیر کبڈی کلب ولوں۔ پورا منڈا پیراں دا چھولا، عبداللہ راجپوت اک کنی، مجی گجر دوئے پاسے۔ او لگا ای گجر نے گٹا کیچ کیتا اور پوائنٹ ایس ویلے ہو گیا جی دھاوی دے کھاتے۔ پوائنٹ تحصیل کمالیہ بابا نور فقیر کبڈی کلب دے کھاتے۔ منڈا کردا ہویا وادھا رانا عمر بھالو، استاد بھولی دا شاگرد ایس ویلے۔ پولے پولے پپ، بھرواں جسا اور پنڈے چ کبڈی بھری آ، کٹ کٹ کے گرو نے جھاتیاں محنتاں ماردیاں۔ آہ دیکھ ذرا، منڈے نے کھچ پٹی آ رانے عمر بھالو دی، چھنڈاں وج رہی اے، ٹک ٹک بیت رہیا سماں۔ آہ استاد فوجی دی مثال آ جی، استاد گل حسین۔ پوائنٹ ہو گیا جی کیہدا جی ایہہ؟ بہادر دا وا جی، سٹاپر دا۔ پوائنٹ جی بابا نور فقیر کبڈی کلب دے کھاتے۔ منڈا کردا ہویا وادھا دوئے پاسے جی۔ تگڑی چل رہی کبڈی ٹوبے دی دھرتی دے اتے۔ کہندا دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیا ماہیا گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھے پارس کنے کی کھٹیا، گل آپو اپنی نشتاں دی۔ ایہہ دھرتی پیار پریتاں دی، ڈھولیا ماہیا گیتاں دی۔ اور وشیش طور تے سواگت ہے جناب ساڈا جھوٹا پروموٹر جناب چودھری مہت کالو آف یوکے، 409 والا، تاں فرخ ریاض کالو دا بھائی، نوافل کالو جناب یوکے 409 والے جناب پجے آ جناب، بہت بہت شکریہ جناب۔ ست بسم اللہ، دھن بھاگ مہت کالو 409 جناب، ہال آف یوکے، انگلینڈ والا، پونڈاں والا پروموٹر ساڈا، نال نال جناب نوافل کالو، استاد فرخ ریاض کالو جی جناب، سواگت ہے تہاڈی ساری سنگت دا۔ اج کاشف مشتاق صاحب، تہاڈا وی ڈھیر سارا سواگت ہے۔ میچ شروع کراؤ جی، نال ہی اک بندہ گل حسین جی، ریویو والا بندہ وکھرا رکھ لو نا، میچ۔ بھائی، اک بندہ چیک کرو وسیم بھائی۔ میچ شروع رہن دیو۔ استاد گل حسن صاحب، ایہناں دا شکریہ، فوجی حبیب صاحب اور نال جناب بھائی وسیم صاحب، حاجی عبدالواحد رندھاوا صاحب، استاد نیاز صاحب، کامی ویر ساڈا، اور نال جناب عالم چشتی صاحب، استاد نیاز صاحب، پوری جیوری جناب ایہناں بھائیاں دا دھنواد کردے آں۔ اور آہ بھائی جیہڑا اپنا ٹک ٹاکر بھائی، مائنڈ نہیں کرنا، پارلی سائیڈ تے چلا جا۔ اور پارلی سائیڈ تے چل جاؤ تسی، مہربانی۔ اور ایدھر جناب دھن دھن والا ودھیا ماحول، کیونکہ پچھے وی دو کیمرے لگے آ۔ آہ لائیو والے بھائی اپنے ڈسٹرب ہوندے آ۔ ملک صاحب، آہ بھائی نوں ذرا پارلی سائیڈ تے بھیجو۔ اور چل وی اگلی کبڈی پاؤن واسطے نوجوان کہندے میرے خیال نال ایہہ پرلی سائیڈ تے چلا جا، پرلی سائیڈ تے۔ اور دیکھ رہا بھائی جی، نور فقیر کبڈی کلب ولوں نوجوان کہندے کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ زاہد گگی کبڈی پائے گا یا جیہڑا اشفاق ہیرا کبڈی پائے گا، ایہہ سماں دسے گا، ایہہ وقت دسے گا بھائی جی۔ اور وقت دی رفتار تیز اور کامیابی دیکھو ذرا کیہدے پیر چمدی۔ جداں 2012 دے وچ ساڈے مکھن علی صاحب نے کہیا سی، جدوں منشے گجر نے بھائی جی جپھا لایا دیوی داس والے نے، کہ کامیابی منشے گجر دی پیر چمدی ہوئی۔ ایہہ کامیابیاں، گرو دی اگر عزت کراں گے، ماپیاں دی عزت کراں گے، تے فیر کامیابیاں ملدیاں۔ کہ ساڈی ذات تے تہمتاں لاون لئی ایویں ملک دے ذہن تے کپے، اللہ کیتا مگروں لے نہیں گئے بدنامیاں دے گل تھپے۔ ساڈے تے کسے دا کوئی احسان نہیں میثم، نہ کوئی فخر توں سینہ تھپے۔ اساں ڈگے ہوئے اپنے زور تے اٹھے آں، اساں کسے دے ہتھ نہیں نپے۔ اور ریفری دا فیصلہ جو حتمی ہوئے گا، ریفری دا فیصلہ حتمی ہوئے گا۔ مہربانی، ساڈی جیوری، ساڈی کمیٹی دی طرفوں جو اعلان آ، مہربانی۔ ہن گراؤنڈ کلیئر رہن دیو بھائی، کبڈی پواؤ، کبڈی پواؤ، مہربانی۔ سپورٹ نواں لاہور اور پنجابی مڈیکا، ساڈے یوٹیوب دا ودھیا پیج جناب، جنہاں دے اونر ڈاکٹر احسن صاحب، ریسکیو 1122، اور نال جناب حاجی عمر فاروق صاحب، ہال سعودیہ، ایہہ ساڈے جناب پنجابی مڈیکا دے اونر۔ یاد یار، جیہڑا وی فیصلہ ساڈی آفیشل جیوری نے کر دینا، اوہی منن یوگ ہونا۔ تاں مہربانی آپاں ایہناں دے متفق رہیے، جیہڑا فیصلہ ساڈی آفیشل جیوری نے کر دینا۔ سو بینتی ہے کوچاں کہ آپاں ریفریاں دے اتے اعتماد کریے۔ ڈاکٹر فاروق کالو صاحب جناب، ناظم اموات طلبہ، انچارج کبڈی زرعی یونیورسٹی ٹوبہ ٹیک سنگھ جناب، بہت بہت جی شکریہ، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں ساری سنگت دا۔ دوئے پاسے ساڈے جنے کبڈی پریمی ایدھر عالم جے چشتی صاحب مینوں نظر آ رہے نیں، جنہاں نے کئیاں سالاں توں کبڈی دی سیوا کیتی، ڈسٹرکٹ ٹوبے لئی جان واری، اور پی ٹی عبدالمجید صاحب جناب، ساریاں کبڈی سیواکاراں دا بہت بہت شکریہ۔ کبڈی کنٹینیو کرو جی، کبڈی چلاؤ۔ تاں سمیع اللہ باجوہ صاحب، بھائی صاحب، ایہہ ریفری جیہڑی جیوری ہے، ایہہ کمیٹی جیہڑی ساڈی جناب سٹیڈیم کمیٹی ہے یا ٹورنامنٹ کمیٹی، اوہناں نوں وی اعلان ہے کہ جیہڑی ریفری نے فیصلہ کر دینا، اوہ منیا جانا۔ جی جی، زندہ باد جی۔ اور کبڈی پاؤ بھائی جی، کبڈی، کبڈی پاؤ، مہربانی۔ میچ شروع رہن دیو، ایہدا فیصلہ جو ساڈی جیوری کمیٹی کر دے گی۔ میچ شروع رہن دیو، مہربانی۔ بھائی واحد، اک منٹ ایدھر آؤ۔ بھائی واحد۔ کوچ حبیب، فوجی حبیب صاحب، جیوری فیصلہ کرو جیہڑا وی آپس چ کرنا۔ بھائی، باہروں کوئی بندہ نہ بولے، مہربانی۔ میری گل سن، باہروں کوئی بندہ گل نہ کرے۔ ایہہ جیہڑی ریفری ساڈی جیوری اے، ایہہ فیصلہ کروگی۔ پلیز ویرے، ایہہ او بھائی، باہروں بولن والے اگلی واری آ جان، ایہناں نوں ریفری بنا دیاں گے۔ باہر والے بھائی ریفری نہیں، نہیں بھائی، آپاں ڈسٹرب نہیں کرنا ماحول۔ باہر بھائی لائیو جا رہیا، آپاں کوئی ماحول خراب نہیں کرنا۔ السلام علیکم جی سارے دوستاں نوں۔ بھالو، توں وی انٹرنیشنل ایں تے استاد منشا وی، ماجد، سارے ایتھے انٹرنیشنل آ۔ تہانوں ایس چیز دا پتہ وا کہ اگر آفیشل کول غلطی ہوندی آ تے ریویو ہیگا، اگر آفیشل کول غلطی ہوندی آ، ریویو چوں ویکھ کے اوہ صحیح کرنی کہ نہیں کرنی، کہ ایداں چلن دینا کم؟ تسی دسو مینوں ایہہ گل۔ یا فیر ریویو رہن دیو، فیر اسی جو مرضی کری جاوے، ساڈے تے اعتراض نہیں کرنا کسے بندے نے۔ تے ریفری نے غلط وی مار سکدا ریفری۔ کیوں، اوہ فرشتہ وا، انسان نہیں ہیگا؟ ٹھیک اے، کوئی مسئلہ نہیں ہیگا، اوہنے مار دی۔ ہجے سارا میچ پیا، توں وی ریویو لے سکنا، تیرے کول وی ریویو دا حق آ۔ تے اوہ بعد دی گل آ۔ بھالو بھائی، وڈے بندے، وڈے پلیئر، وڈے حوصلے رکھی دے۔ بھالو بھائی، لو you آ بھائی، کوئی مسئلہ نہیں۔ میں نہیں کرو یار، کوئی مسئلہ نہیں تھا۔ میچ شروع رہن دیو، مہربانی۔ جی جی، کبڈی پاؤ۔ بھائی، مسئلہ بڑے پیار نال حل ہو گیا تے ہن باہروں بندے ایویں نہ گرمی کری جاؤ۔ سوہنے بھائی، ٹھنڈا پلانے آں اسی۔ تینوں آئی لو you, میری جان، تینوں آئی لو you. نہ یار بول، کوئی مسئلہ نہیں، انسان آ، غلطی ہو سکدی، لیکن باہروں نہیں بولنا کسے نے۔ میچ شروع رہن دیو، مہربانی۔ میچ شروع کرواؤ جی، کبڈی پواؤ، کبڈی۔ کہ کھیڈ ہے کبڈی یارو زور تے جوانی دی، چڑھی ہوئی گڈی ایہدی پوری اسمانی جی۔ بھئی ہن تاں پلیئراں دیاں گڈیاں چڑھیاں ہوئیاں۔ ایڈا ودھیا ایونٹ جیہدا فرسٹ انعام 5 لکھ روپیہ بیمہ ٹرافی، سیکنڈ انعام 3.5 لکھ روپیہ، تیسرا چوتھا انعام ہوئے گا 2.5، 2.5 لکھ روپیہ۔ یار تے بھائی جی انعام تکڑے آ، میچ وی اوڈے ودھیا ہو رہے آ۔ جد تک اسی اک دوجے دے نال مخلص نہیں نا ہیگے، اک دوجے دی گل تے یقین نہیں کر سکدے، اودوں تک اسی کامیاب نہیں ہو سکدے۔ اور اگر ریفری کول غلطی ہوندی اے، پلیئراں نوں تھوڑا جیہا کرنا چاہیدا، اگر پلیئراں کول غلطی ہوندی، ریفری نوں کرنا چاہیدا۔ اک دوجے نال رل کے، کوچاں نال رل کے ایہہ اپنا گڈی چلانی چاہیدی اے۔ بھائی واحد جی، ایہہ بھائی، ساڈے دوناں سائیڈاں تے ساڈے ہیرو نیں، ساڈے نیشنل پلیئر نیں، ایہناں توں ریکویسٹ اے کہ بڑے پیار نال، محبت نال، جیویں اک نیشنل لیول دا میچ اے، ایسے طرح ساڈے نال محبت کردیاں نوں کھیلو یار۔ تے دوسری میں ریکویسٹ کراں گا کہ اک کوچ رنگ دے اندر رہے گا، دوسرا کوچ باہر چلا جائے، مہربانی، دوناں سائیڈاں تے۔ دونوں دوست باہر آ جاؤ یار۔ اچھا میچ چل رہیا، بڑا اچھا میچ چل رہیا۔ او بس کر یار، بس کر، بس کر، تیری مہربانی۔ صبر کر، صبر کر لا۔ جی جی، میچ شروع کراؤ، بڑی مہربانی ہو جناب ساڈے۔ میں ریکویسٹ کراں گا، دلاں دی دھڑکن۔ پروگرام اے، ذرا پیار نال تے رف لینگویج نہ استعمال کریں۔ تیری مہربانی۔ اچھا ٹھیک اے سر، ٹھیک اے، کوئی نہیں۔ وڈا ڈاڈو خاں آ گیا توں۔ او یار، جان دیو لائیو۔ توں وی کدھرے ہوئیں گا تے چپ کر کے لگدا۔ یار، باہر ماحول خراب نہ کرو، تہاڈی مہربانی۔ اور جناب، میچ شروع کراؤ جی۔ اور جناب، ساڈے اے سی صاحب وی میرے سٹیج دی زینت بن چکے۔ جناب، چاہے فٹ بال دا میچ ہووے، کبڈی دا میچ ہووے، کرکٹ دا میچ ہووے، بہت پیار دیندے نیں، محبت دیندے نیں۔ جناب دی پوری سنگت دا شکریہ، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً مرحبا۔ سجن آون تے اکھیاں ٹھرن، ست بسم اللہ، جناب دی پوری سنگت دا شکریہ، مہربانی۔ بھائی، میچ شروع کراؤ یار۔ وسیم بھائی، پورا میچ رہندا بھائی، کوئی مسئلہ نہیں، میچ شروع کرواؤ یار۔ جناب، بہت بہت شکریہ جناب، میرے سٹیج دی زینت، ہر دل دی شخصیت جناب، عزت مآب، قابل عزت، قابل احترام جناب، اسسٹنٹ کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب منور حسین کملانہ صاحب جناب، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب ڈی او آر محمد ارسلان صاحب جناب، بہت بہت شکریہ، ویلکم، خوش آمدید۔ جنے وی ساڈے اج دے مہمان خصوصی جناب، وشیش طور تے ساڈے اسسٹنٹ کمشنر اے سی ٹوبہ جناب منور حسین کملانہ صاحب، میرے سٹیج دی زینت، اک اچھی شخصیت، اک اچھا نام جناب، بہت بہت شکریہ، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور ڈپٹی کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب عمر عباس میلہ صاحب، جنہاں دیاں انتھک محبتاں، انتھک محنتاں ایس کبڈی کپ دے نال۔ جناب کاشف گجر صاحب، سی ای او ضلع کونسل ٹوبہ ٹیک سنگھ۔ لے بئی، ٹھیک اے جی، ٹھیک اے۔ لے بئی بھالو، پوائنٹ پینڈنگ کر لو، میچ شروع کراؤ۔ یار بھالو، ہن من لئی دی ہوندی اینی عوام دی، اگر اوس پوائنٹ تے فیصلہ ہوؤگا نا، اینڈ تے کر لیو میچ۔ بھائی سمیع اللہ باجوہ، میچ شروع کرا لو، پوائنٹ جیہڑا پینڈنگ رکھ لو، اوہدا فیصلہ بعد چ کر لین گے یار، جیوری کر لے گی۔ ٹھیک اے جی، پینڈنگ کر لو، میچ شروع کراؤ۔ بھالو چل، بھالو چل، کجھ نہیں ہوندا، کراؤ۔ سمیع اللہ باجوہ صاحب، میچ شروع کراؤ۔ اک منٹ بھائی صاحب، ہن باجوہ صاحب، جان دیو گل ہن۔ بھائی ماجد۔ ماجد بھائی۔ اک منٹ، بھائی ماجد۔ کی یار مسئلہ اے؟ اور جناب، آن والے تمام مہماناں دا، تمام دوستاں دا اسیں۔ ٹھیک اے، چاند شروع ہون لگی، کبڈی شروع ہون لگی، کبڈی شروع ہون لگی اے جی۔ چل بئی کبڈی شروع کراؤ جی، وسیم بھالو، کبڈی پاؤ جی۔ کبڈی شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ جناب، اج دا پہلا semi final match kabaddi champion شپ 2026، جناب، گورنمنٹ آف پنجاب سپورٹس ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ، جناب، ضلع کونسل ٹوبہ ٹیک سنگھ دے بینر ہیٹھ، جناب، اے سی ٹوبہ، اسسٹنٹ کمشنر ٹوبہ، جناب منور حسین کملانہ صاحب، جناب دیاں محبتاں پریتاں دے نال اج دا کبڈی کپ دا سیمی فائنل میچ کھیڈیا جا رہیا اے۔ چل وی زاہد گگی دوئے پاسے بولدا تابا سمے بابا نور فقیر کبڈی کلب کمالیے دی دھرتی ولوں۔ اگے ٹوبے دے چار شیر اے۔ آہ دیکھ لگے رانا عبداللہ راجپوت جناب بلگراں والا، پر پوائنٹ گگی جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ چا دوئے پاسے شان مہر 322 چیمے شہزادہ، رانا ماجد شہزادے دا شاگرد دوئے پاسے بولدا ہویا دھاوا کہ گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ۔ آہ دیکھ منڈے نے شان مہر دی کھچ پٹی اے تے نکلنیاں مہر دیاں آؤنیاں۔ پوائنٹ ہو گیا شان مہر شہزادے والا، جوڑدا ہویا اپنے ٹوبہ ٹیک سنگھ تحصیل دے کھاتے، منشا گجر کبڈی کلب دے کھاتے۔ اور بھائی جی، ایہہ وڈا پلیئر اے، وڈا تجربہ نوجوان دا۔ آ گیا اشفاق ہیرا۔ اور جناب میرے سٹیج تے بیٹھے ہوئے مکھ مہمان پوری چس سواد لے رہے نیں جناب میچ دی۔ دیکھ رہیا ہیرا نچ نچ ویر ویر کبڈیاں پاندا ہویا کہ منڈے نت نئیں بازاریں جانا تے لے دے ایہنوں ناشپتیاں۔ دیکھ رہیا بھائی جی، دھن دھن والا ماحول بنیا ہویا۔ اور جناب میرے اے سی صاحب سٹیج تے موجود، نال جناب بھائی ارسلان صاحب وی، پوری چس سواد، پورا ٹٹھ بنیا ہویا۔ اور ایدھر دیکھ رہیا عمر بھالو، عمر بھالو اور جناب فوجی صاحب دی وسل تے پوائنٹ اور ریڈر the point ہو گیا دھاوی دے کھاتے۔ فیر منڈا فلاں چ پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ کمالیے دی ٹیم ولوں دیکھ رہیا منڈا، سوہنے سوہنے پب، سوہنا قد کاٹھ نوجوان دا۔ دیکھ رہیا منڈا ایہہ باجوہ برادری دا انمولا ہیرا۔ اگے دیکھ رہیا گجر ویریا، گجر ویریا دیکھ رہیا بلے بلے کرواؤن واسطے ولید گجر، ولید گجر صدقے نوجواناں، لیکن پوائنٹ ہو گیا ریڈر دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمے دھاوی دا۔ احمد مہر چولے والا دوئے پاسے، احمد مہر چولے والا دوئے پاسے بولدا ہویا دھاوا ایس سمے۔ جناب منور حسین کملانہ صاحب، اسسٹنٹ کمشنر ٹوبہ ٹیک سنگھ، میرے سٹیج دی زینت۔ ایدھر کبڈی، پوائنٹ کیہدا جی ایہہ؟ جناب ریڈر دا جی، پوائنٹ دھاوی دے کھاتے۔ ساڈی آفیشل دا اشارہ اور ریویو دی منگ جیہڑی اے، ایہہ بابا نور فقیر کبڈی کلب ولوں اک واری فیر کیتی گئی اے جی۔ ریویو دی منگ جیہڑی اے، اک واری فیر بابا نور فقیر کبڈی کلب ولوں۔ اور بینتی اے بھائی بھالو، اعتراض آ کہ کوچ جیہڑے آ ایہہ گراؤنڈ چوں باہر رہن گے۔ بینتی اے تہاڈے اگے، ساریاں اگے، ری ویو دی منگ جیہڑی اک واری فیر ساڈے آفیشل پینل ولوں جناب بھائی بہادر رندھاوا صاحب اک واری فیر ویکھن گے۔ جناب بہت بہت شکریہ جناب ڈپٹی کمشنر ٹوبہ جناب عمر عباس میلہ صاحب، جناب اسسٹنٹ کمشنر ٹوبہ جناب منور حسین کملانہ صاحب، جناب سی ای او ضلع کونسل ٹوبہ جناب چوہدری کاشف گجر صاحب اور ڈی او آر جناب ٹوبہ ٹیک سنگھ محمد ارسلان صاحب، جناب بہت بہت شکریہ۔ ایدھر ڈاکٹر جناب فاروق کاہلوں صاحب ساڈے جو ایگریکلچر یونیورسٹی ٹوبہ ٹیک سنگھ والے وی میرے سٹیج دی زینت نیں بالکل، اور ساری شخصیتاں دا بہت بہت شکریہ۔ پہلا سیمی فائنل میچ کھیڈیا جا رہیا گراؤنڈ دے وچ، دھوڑاں پٹ پروگرام آ پورا۔ کہندے نا مل پیندا وے کبڈی دا، ہن ہر کوئی زور ازماندا اے، کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈیڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں، کوئی پا کے رسا ٹاہلی تے پھرتی نال ہے چڑھ جاندا۔ راجے کھیلے با کلکاری، گیت قلم نال گھڑ جاندا اے۔ راجے کھیلے با کلکاری، گیت قلم نال گھڑ جاندا اے۔ اک واری فیر جیہڑی ری ویو دی منگ کیتی جا رہی اے اور جانسن ساؤنڈ سسٹم اچھی آواز مہیا کرن دے بہت بہت شکریہ اور پنجابی میڈیا سپورٹس لاہور یوٹیوب چینل والے بھراواں دا وی بہت بہت شکریہ۔ میاں وسیم، کہ اوہ جت کدے وی سکدے نہیں، اوہ جت کدے وی سکدے نہیں، جیہڑے رہندے ہار توں بچ کے۔ اوہ موڈھے کاہدے موڈھے نیں، جیہڑے رہندے بھار توں بچ کے، جیہڑے کنڈ پچھے وار کرن، رہیے ایسے یار مار توں بچ کے۔ رب چڑھدی کلا وچ رکھے تہانوں، بس رہیو ہنکار توں بچ کے، بس رہیو ہنکار توں بچ کے۔ بہت ودھیا گل کیتی۔ بندہ ہنکار توں جو نا بچ کے چلنا چاہیدا، کیونکہ جو بندہ جھکدا اوہنوں ہی پھل لگدا۔ بہت ودھیا بول آکھے ساڈے بائی نے۔ اور جناب منور حسین صاحب میرے اس سٹیج تے موجود، جناب واسطے سپیشل کہ بھاویں حسن دے ڈھیر حمایتی ہوسن، کردار نوں رتبے ملدن۔ بیڑے بڑھدے نیں ہوس تے لالچ دے، سچے پیار نوں رتبے ملدن۔ ایہہ دنیا میثم جیہڑا نال کھلووے، اس یار نوں رتبے ملدن۔ رنگ، پیسہ، جنس نئیں فطرت ویہندی، وفادار نوں رتبے ملدن۔ جناب دا شکریہ، ہمیشہ مخلص ہو کے گراؤنڈاں دے نال پیار کیتا۔ اور نال جناب جمیل صاحب، ایہناں دا شکریہ۔ لو کبڈی دے کہندے گگی، گگی نے سوہنا پریس ماریا، اپنے آپ نوں کلیئر کیتا، لیکن امن جی گجر دیکھ رہا، کھچ پٹی ہوئی اور استاد گل حسن دی وسل، پوائنٹ ریڈر دا۔ ریفری دا فیصلہ جو حتمی ہوئے گا، جیوری دا فیصلہ حتمی ہوئے گا۔ اور جناب اسلام صاحب، آہ منڈے دی کبڈی ویکھنی جے۔ اس منڈے دا پنڈ ہے 149 کباڑکا۔ استاد بھولی دا ببر شیر، نام ہے رانا عمر بھالو۔ چل وی نوجوانا پا کبڈی، بڑی سیانی اور ستھری کبڈی پاؤن والا نوجوان بالکل تیار بر تیار۔ اور 2 نمبر تے منڈے نے کھچ پٹی اور فوجی صاحب دی وسل دسے گی۔ پوائنٹ ڈھابی دا، پوائنٹ ریڈر دا اور بال علی بھائی دے۔ پوائنٹ ہو گیا جی، رانا عمر بھالو جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اور دوئے پاسے آ گیا جی منڈا ایس ویلے اشفاق ہیرا، اشفاق ہیرا دوئے پاسے پولے پولے پمپ دھردا ہویا۔ ولید گجر اک کنی، منجی گجر دوئی کنی، رانا وقاص، رانا عبداللہ چار سٹوپر کھڑے آ جی۔ منشا گجر کبڈی کلب، رانا عبداللہ راجپوت، اشفاق ہیرا۔ آہ دیکھ رانے دیاں لگڑیاں، رانے نے ڈھاہ لیا، رکھ لیا تھلے، کہندا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں۔ ٹوبے آلیو، تاڑیاں بارے کی خیال اے؟ اک واری تاڑیاں مار کے دسو سارے۔ تاڑیاں ٹکا کے آؤندے ٹوبے آلیو، ایڈی تگڑی کبڈی۔ ایہہ بائی جی پیار آ ساڈے ڈی سی صاحب دا، پیار آ ساڈے اے سی صاحب دا، ایہہ محبت آ ساڈے ڈی ایس او جمیل صاحب دی۔ اور جناب اسلام صاحب پوری چس سواد لیندے ہوئے ایدھر دیکھ رہا مہراں دا پت، سیانا کبڈی کھلاڑی، بہت دیر بعد بائی جی گراؤنڈاں نال جڑیا، لیکن پورا فٹ ہو کے جڑیا۔ اک پاسے جوانی، دوئے پاسے تجربہ۔ دیکھ رہا منڈا طاہر چدھڑ، بھالو دا شاگرد منڈا ٹرائی کردا ہویا، لیکن دوئے پاسے رانے ماجد دا شاگرد اے۔ دیکھ رہا مہراں دا پت، بلے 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 بلے۔ گھوڑی آئی کچہریوں خالی۔ سجناں نوں قید بول گئی، سجناں نوں قید بول گئی۔ وہاب دوئے پاسے آ گیا۔ کل وی منڈے نے دھوڑاں پٹیاں، اج وی منڈا دھوڑاں پٹ رہیا اے۔ بہت سوہنا تے تکھا ریڈر اے ایہہ وہاب۔ بابا نور فقیر کبڈی کلب کمالی ولوں بولدا ہے۔ داوا ایس ویلے وہاب دا داوا اے، سامنے چار اے۔ اوہ لگی ولید گجر، تاں وہاب اور پوائنٹ آصف ہے، تاں گل حسین، پوائنٹ ہو گیا جی وہاب دا، پوائنٹ ہو گیا جی بابا نور فقیر کبڈی کلب کمالیے دے کھاتے۔ آ گیا جی رانا عمر بھالو، کہندا دھرتی نال نئیں ٹک ٹک کردا، جد توں پاویں ریڈ، توں سورما پنجابی پتر، تیرے ورگا کیڑ، مولیاں وانگوں پنڈیاں تے ہے، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانہ۔ چدر نے بھائی اوہ لاک لایا اور لا دتا لاک، پھس گیا ٹریکٹر کھوبے چ بھائی، ایہہ نئیں ہن جان دیندا۔ ٹک ٹک بیت رہیا سماں۔ یار تاڑیاں مارو کمالیے لئی وی سارے رل کے یار۔ آئے ہائے، دیکھ لا منڈا دھن دھن کرا گیا کہ لک دوالے باہاں، اوکھیاں ہو گئیاں راہاں، لک ٹٹ جو چری دا ٹانڈا، بوہتا نہ مروڑ ویریا۔ منڈے نے بہہ جا بہہ جا کرا دتی۔ بالکل اوداں دا جثہ، اوداں دا منڈے دا قد کاٹھ، لیکن نام ہے زاہد گگی۔ اک چڑھدے پنجاب دا گگی ہویا آ، لہندے پنجاب دی وک چ وسن والا پنڈ 705 کمالیہ، جتھے دا رانا عثمان ببلو ساڈا پکا بائی آ، اوہدے پنڈ دا منڈا کبڈی پا رہیا زاہد گگی۔ اور نچدا ٹپدا بھنگڑے پاؤندا کہ میں بلا تیز ہوا دا، تیری چنی نال لجاواں گا، میرے پچھے پچھے نسیں گی، تیرے ہتھ نہ بلکہ آواں گا۔ نمبر جی دسو، اک تاں نمبراں سامنے دا بیٹھے آ، 11 اتلے تاں نظر آ رہے آ، منشے گجر دے 11۔ تھلڑے کنے آ جی نمبر؟ 11 بئی، کرسی تاں اگے ہے ایہدی۔ 10، 11 10 جی۔ 10 11۔ کمالیے دے 10، 11 پوائنٹ ہے جی منشے گجر دے۔ اور رانا عبداللہ، رانا وقاص جنے جپھے، رب مبارک علی ماکھے ولوں 19000، جھوٹا پروموٹر مبارک علی ماکھا، جناب جنے جپھے جی 19000 آ جی نالوں۔ لو you all. جناب جنے متر اج ساڈے گراؤنڈ دی زینت بنے نیں، کبڈی سیوا گھر ضلع ٹوبے دی جنیاں چدھراواں پگاں، وشیش طور تے جناب اے سی ٹوبہ، اسسٹنٹ کمشنر ٹوبہ، جناب منور حسین کملانہ صاحب، جناب اک بہت اچھا نام، اک اچھی شخصیت، جناب دیاں محبتاں پریتاں دا بہت بہت شکریہ۔ جناب منور حسین کملانہ صاحب، کہ رتبے ملن مقدراں نال، بنن مقدر ہمتاں نال، ہمت ستگُر سچا بخشے، نظر سولی ہوئے دیال، راجا کھیلاں مہر سائیں دی، پے جاندی اے سدھی چال۔ بھئی واحد، 11 11 پوائنٹ برابر اے جی۔ لے وی قسم لگے، 11 11 پوائنٹ برابر۔ جیہڑا گھروں کبڈی دیکھ رہیا اے، تاڑیاں مارو سارے رل کے یار کبڈی لئی۔ 11 11 پوائنٹ برابر۔ کہ اڑو تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا، اگلا وی کیاں دے کدی موڑدا، راجے کھیلے دبکا بگانے پت دا، وجدا فراٹا جیویں نیلے بوہڑ دا، وجدا فراٹا جیویں نیلے بوہڑ دا۔ ایہہ چولے والا منڈا احمد مہر، چولے دی دھرتی اے، مبارک علی ماکھے دے نال دے پنڈ والا۔ اور دوئے پاسے اوہ چدر، پوائنٹ ایس سمیں ہو گیا جی احمد مہر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں۔ جناب ہو گیا جی، اگلی ریڈ تے آ گیا جی منڈا ایس سمیں اشفاق ہیرا، کمالے دی دھرتی والا اشفاق ہیرے نے۔ لے وی اور پوائنٹ ہو گیا جی اشفاق ہیرا، جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ بابا نور فقیر کبڈی کلب کمالیہ، اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ چاند مہراں دا منڈا آ گیا ریڈ دے اُتے۔ جی شان مہر، چل وی نوجوانا، پا دے کبڈی۔ روڑے منجھ دا بائی جی چڈیا ہویا شندا شاگرد۔ اگے دیکھ رہا وسیم بھالو اور نال جناب پورا موڈھا جوڑیا ساڈے باجوے بائی نے، ودھیا سیٹ بنایا ہویا۔ اور جوانیاں دے بھیڑ آ لگ گیا، دیکھ رہا منڈا بائی جی پیغل لایا جپھیاں دا۔ اور لیکن پوائنٹ ریڈر the, point ہو گیا دھاوی دے کھاتے۔ اور سٹیج تے بیٹھے ہوئے مکھ مہماناں دا، ہر پھل دی اپنی خوشبو جناب، کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم تے جی آیاں نوں۔ چل وی ملک آ گیا بائی جی کھیڈ میدان دے وچ۔ چل وی نوجوانا، پا کبڈی، سوہنا منڈے دا قد کاٹھ ہے۔ اگے دیکھنا منجی گجر، اگے رانا وقاص رضوی کھڑا اور نال دیکھنا ولید گجر اور پورا سیٹ بائی جی بالکل تیار بر تیار۔ اک توں ودھ توں ودھ وڈھ کھانے جاپھی کھڑے آ۔ اور دیکھ رہا ولید گجر پوری چوڑائی کیتی ہے، لیکن پوائنٹ ہو گیا ریڈر the, point دھاوی دا۔ پوائنٹ ایس سمیں وہاب جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی رانا عمر بھالو گھاٹکے والا، استاد بھولی دا شاگرد آ۔ بھولی استاد دا وی وڈا ناں سی ٹوبے دے وچ، اوہدا کھڈاری بہت ہتھاور رانا عمر بھالو۔ آ لگا منڈا کنی توں نکل کے لگا باہر، رانے نوں ڈکن دیاں کوششاں۔ پوائنٹ رانا عمر بھالو جوڑدا ہویا منشا گجر کبڈی کلب دے کھاتے، پوائنٹ the کیتا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جی زاہد گگی، زاہد گگی، اک گگی کھیراں والیا ہویا چڑھدے پنجاب دا۔ ایہہ گگی، زاہد گگی ٹوبے ٹوبے دا۔ چل وی آ گیا جی زاہد گنگی، بابا نور فقیر کبڈی کلب کمالیے ولوں بولدا ہویا دھاوا۔ جناب ٹی ایس او کمالیہ خضر حیات صاحب وی پورا مان کردے آ اپ کھڈاریاں دے اتے، پر اوہ زاہد گنگی پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ احمد مہر چولے والا اگلی ریڈ تے بولدا ہویا دھاوا۔ چل وی احمد مہر، فوجی شکیل دا بائی جی شاگرد آ، منشا گجر نے پورا موٹا جوڑیا، رانے ماجد صاحب دا دھنواد آ اور حاجی عابد صاحب سودی والے دا بھرا اور چھوٹا بھائی دیکھ رہیا کبڈی پا رہیا احمد مہر۔ احمد مہر دیکھ رہیا بائی جی، نچ نچ ویر ویر کبڈیاں پان والا سٹار کبڈی کھڈاری۔ بائی جی، میڈیا والے بائیاں دا چھوٹا مائیک گم ہویا، اگر کسے دوست نوں ملے تے سٹیج تے پہنچا دیو، مہربانی۔ اور جناب پیرا فورس دے متراں دا شکریہ، پنجاب پولیس والیاں دا، ریسکیو 1122، ستھرا پنجاب، سارے بائیاں دا دھنواد آ۔ اور کبڈی پا رہیا ہیرا، اشفاق ہیرا 660 بتا 1 دی دھرتی، کمالیے دی دھرتی بائی جی۔ اگے مجی گجر، ویریا گجر، گجر سامنے ہویا دیکھ رہیا، منشے گجر دا شاگرد وی آ ایہہ منڈا، کزن وی آ بائی جی، خون چ کبڈی آ، لیکن پوائنٹ ہو گیا اشفاق ہیرے دا۔ بھئی تاڑی مارو ہیرے واسطے ٹکا کے۔ اج شان مہر سجادے والا ریڈ تے بولدا ہویا دھاوا ایس سمیں۔ شان مہر سجادے والا دوئے پاسے بولدا ہویا دھاوا۔ چاس دے اپر کھڑیا جی، اک توں اک ودھ زہریلا کمالیے دی دھرتی دا کیہڑا ودھدا اے۔ کمالیے دے وچ گل کریے تاں دو چیزاں باہلیاں مشہور آ، کمالیے دی کھدر تے کمالیے والا بھالو جٹ۔ آہ دیکھ رہیا شان مہر دے دھکے، چل وی منڈا رائیاں دا ویر دا، دوئے پاسے ٹکرے دیاں کوششاں۔ لے وی ٹوبے والیو، تاڑیاں مارو اپنے پت لئی سارے رل کے۔ منڈا رائیاں دا ویر دا۔ آہ پوائنٹ ایس ویلے شان مہر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ وہاب اگلی ریڈ تے بولدا ہے دھاوا۔ وہاب نا سوہنا قد آ، سوہنی جوانی سانبھی اے، جیویں جنانیاں ٹوباں سانبھدیاں۔ آہ دیکھ رانا وقاص بلگراں والا، ہر جپھا 1000 دا۔ چل وی رانا وقاص بلگراں والے دا، ہر جپھا 1000 دا۔ آہ دیکھ رانے نے لک بھریا اور کر گیا قابو کہ لک دبالے باہاں، اوکھیاں ہو گئیاں راہاں۔ اسیں ڈک دتی تیری اج راہ سجنا، ڈکدے نیں تیرے اج ساہ سجنا، جنہاں لکدا توں لا لا ہن واہ سجنا۔ لے وی رانے لئی تاڑیاں مارو سارے رل کے ذرا۔ رانے دا 1000 روپیہ پھڑ کے لیاؤ جدھر۔ رانا وقاص اپنا 1000 روپیہ تیرا، جیہڑا ساڈے کبڈی پریمیاں ولوں، مبارک علی ماکا صاحب ولوں۔ آ گیا جی رانا عمر بھالو۔ آہ دیکھ اج اے سی ٹوبہ بالکل خوشی محسوس کر رہے نیں، مان محسوس کر رہے نیں کہ چنگے کماں دے چنگے نام بندے نیں، ایہہ چنگیاں کھیڈاں دے چنگے مقام بندے نیں۔ جناب اسسٹنٹ کمشنر ٹوبہ جناب منور حسین کملان صاحب، نام ہی کافی اے، پوری ٹھٹھ لے رہے آ کبڈی دی سٹیج تے بیٹھ کے۔ ایدھر زاہد گنگی دا دھاوا، چاند منڈا چڑھ چڑھ کبڈیاں پا رہیا اے۔ اگے ٹوبے دیاں چار کندھاں، ولید گجر، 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 تاں زاہد گنگی، زاہد گنگی، ولید گجر، ساہناں دی ٹکر۔ آہ دیکھ ذرا، آہ صدقے، صدقے، آہ صدقے، صدقے۔ آ ولید گجر، آ فوجی اکرم دا شیر اور منشا گجر دا مان۔ رانے ماجد نے موڈھا جوڑیا بھئی، تاڑی مارو آ منڈے واسطے وی۔ اور مبارک علی ماکھا جی، ایدھر آ، ماکھے ولوں 1000 جائے گا ولید گجر۔ ولید ایدھر آ۔ ایدھر آ، تیرے واسطے جناب مبارک علی ماکھا جی ساڈے بگ پروموٹر، ایہناں ولوں 1000 جائے گا۔ جناب دا شکریہ، مہربانی۔ لو ایدھر آ منڈا دھن دھن کرا گیا۔ ریفری دا فیصلہ جو حتمی ہوئے گا، جو امپائر نے کہہ تا سو کہہ تا۔ ایہہ وی پوائنٹ ہو گیا جناب احمد مہر، احمد ایدھر آ توں وی۔ احمد مہر چولے والا ایدھر آ۔ مبارک علی ماکھا ساڈا بگ سپانسر آ۔ ماکھا جی، آہ وی منڈا اپنے گھر دا ہی آ۔ احمد مہر اپنا گوانڈھی پنڈ دا بائی جی، چولے والا منڈا، ایہدے واسطے وی انعام جائے گا مبارک علی ماکھے ولوں۔ اور ایدھر آ گیا اشفاق ہیرا کھیڈ میدان دے وچ۔ چل وی نوجوانا، پا کبڈی زور تگڑا بائی جی۔ علی دیکھ رہیا اک پاسے ہیرا اور دوئے پاسے مجی گجر، لیکن پوائنٹ دھاوی دا۔ اگلی ریڈ پاؤن واسطے عمر بھالو۔ ہاں جی، رانا عمر بھالو دوئے پاسے آ گئے فیر۔ اگے استاد سمیع اللہ باجوہ، وسیم بھالو جٹ دے چاس توں اپر کھڑے آ جی۔ اور دیکھ شیرا لگا چندر اے، چندر ٹکرے دیاں کوششاں کیتیاں، پر پوائنٹ عمر بھالو جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اور پوائنٹ ایس سمیں تحصیل ٹوبہ۔ جناب، اگلیاں دوویں ٹیماں وی ایہہ کٹ کر لو۔ قادر آباد گوجرہ اور آزاد کبڈی کلب ٹوبہ، ٹیماں دوویں کٹاں کر لو جی۔ قادر آباد گوجرہ، آزاد کبڈی کلب ٹوبہ، ٹیماں دوویں کٹاں کر لو۔ اگلی ریڈ تے آ گیا وہاب، آ لگا رانا وقاص بلگراں والا۔ بلگنا پنڈ جس دھرتی تے مولوی سلامت ورگے ہیرے ہوئے آ۔ پر پوائنٹ رانا جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے، وہاب جوڑدا ہویا ایس سمیں کمالیے دی ٹیم دے کھاتے۔ ٹوبے دی دھرتی نوں سلام آ اور ٹوبے دی عوام نوں سلام آ۔ ایہہ اوہ دھرتی آ جس دھرتی دی ککھوں شکیل جٹ شہید ورگے مہان ہیرے جائے آ۔ ایہہ اوہ دھرتی آ جس دھرتی توں ہمیشہ سپر سٹاراں نے جنم لیا اور ٹوبے دے وچ آؤن والے سارے آفیسراں نے ہمیشہ ہی کبڈی ہووے، کرکٹ، فٹبال، ہاکی ہووے، ہر کھیڈ دے وچ پورا یوگدان پایا۔ جناب اے سی ٹوبہ، ڈپٹی کمشنر ٹوبہ، ڈی ایس او ٹوبہ اور ضلع کونسل دے سی ای او جی کاشف گجر صاحب، ڈی او آر محمد ارسلان صاحب، جناب دیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ زاہد گگی دوئے پاسے ٹوبے دی دھرتی تے بولدا ہویا دھاوا۔ اوہ لگا ای ایس سمیں رانا عبداللہ راجپوت، رانا عبداللہ دا زاہد گگی۔ چل وی بمپر نوں بمپر سامنے ہویا، بگلا چیری، آئے ہائے یار، اور پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ پوائنٹ ہو گیا جی، زاہد گگی جوڑدا اپنے کلب دے کھاتے۔ لے وی چاہے کمالیہ جتے، چاہے ٹوبہ جتے، جت کبڈی دی ہونی اے۔ جیہڑا من چوں خوش اے کبڈی لئی، اوہنوں قسم لگے اک واری تاڑیاں مارو ساڈے سپورٹ ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ اور ضلع کونسل لئی، جنہاں نے اینیاں محبتاں، اینے انعام، اینا انتظام کیتا کبڈی دی سیوا دے وچ۔ ادھر رانا عمر بھالو کہندا، مینوں ڈکی نا، میں جانا ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا کدے وی پچھانہہ نوں۔ رب سوہنا جے مہر کرے میرے تے، متھا ٹیک کے آیا کرے ماں نوں۔ بھائی، جنہاں نے متھے ٹیکے ہون گروآں نوں، ماپیاں نوں بھائی راضی کیتا ہووے نا، فیر ہر میدان وچ جت ہوندی، کتے ہار نہیں ہوندی۔ اور ادھر منڈا فیر پوائنٹ the کردا ہویا وادھا، اگلی کبڈی پاؤن واسطے احمد مہر۔ چل وی نوجوانا، پا کبڈی کہ جد ہی کانی ونڈ ہوندی اے، کعبے نوں ہی کنڈ ہوندی اے، سر دا بھار تے اوہی جانے، جیہدے سر تے پنڈ ہوندی اے، وچ شریکے منہ تے وجی، گل وی قسمے چنڈ ہوندی اے۔ دیکھ رہیا منڈا سامنے ہویا، بھار تولیا اور کجھ بندا ہویا بلے بلے۔ منڈے نت نہیں بازاری جانا تے لے دے ایہنوں ناشپاتیاں۔ گٹ دا ناپ لیندا ہویا، پینی پھڑدا ہویا کہ گھٹ کے پھڑ لئیں بانہہ، وے جین جوگیا میں وی تیری، بانہہ وی تیری، سجن سوئی گاں وی تیری۔ اور پیرا فوج والے بائیاں دا دھنواد آ، پنجاب پولیس والے بائیاں دا دھنواد آ، اچیچے طور تے جو پورا پیار دے رہے نیں، محبت دے رہے نیں۔ ریسکیو عملے دا شکریہ، بڑی مہربانی۔ اور میڈیا والے دوستاں دا دھنواد آ، لائیو بائی چلا رہے نیں بھائی وسیم صاحب، پنجابی میڈیا اور سپورٹ نواں لاہور، ایہناں دا شکریہ، بڑی مہربانی۔ سٹیج تے بیٹھے ہوئے مہماناں دا شکریہ اور جناب شاہ محمود صاحب، ساڈے سینئر صحافی، ایہناں دا شکریہ، بڑی مہربانی۔ پی ٹی عبدالمجید صاحب دی محبت، عالم جاوید چشتی صاحب اور ایہناں نال جناب بھائی ندیم صاحب، ایہناں دا شکریہ، بڑی مہربانی جو پیار ونڈ رہے نیں، محبتاں ونڈ رہے نیں، پورا مونڈھا جوڑ رہے نیں۔ اور محمد یونس صاحب جناب دا شکریہ، بڑی مہربانی۔ بھائی جی، میچ شروع رہن دیو، میچ شروع رہن دیو، میچ شروع۔ شفاق چدھڑ دا بیگ جیہڑا نا پہنچاؤ جی، شفاق چدھڑ دا بیگ۔ لے وی میچ وی شروع کراؤ، میچ شروع کراؤ۔ کوچ جیہڑے آ ایہہ باہر جان گے، ہن میچ شروع کرائیے آپاں۔ پہلا سیمی فائنل میچ کھیڈیا جا رہیا اے کبڈی چیمپئن شپ 2026۔ پوری اڑپس دی ٹکر آ جی ایس سمیں جی کھیڈی جا رہی گراؤنڈ دے وچ۔ کہندے نا سینے دے وچ لڈیاں پاؤندے، کہ سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں وچ پے جاندا اے۔ جد وی ناں کبڈی دا تے ٹوبے والا کپ گل پیا دسدا اے۔ ویکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا، ویکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا۔ اور Government of Punjab Sports Department Toba اور ضلع کونسل ٹوبے دیاں محبتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ اور کبڈی کنٹینیو کرو جی۔ بھائی، آہ جیہڑے آپاں سامنے نمبر شو کر رہے نا، کوئی مقصد آ وی آپاں نوں دسنا اے وی عوام نوں خود نظر آوے، سانوں وی نظر آوے، لیکن آہ نیچے والے نمبر تاں نظر ہی نہیں آندے، 24 نظر آ رہیا۔ آہ دو ذرا سائیڈ تے ہو کے کھڑے ہوو نا، مہربانی۔ آہ دو ذرا نیچے جیہڑے نمبر لکھے آ، شو پورے ہون، سکرین کلیئر کر دیو۔ زندہ باد جی۔ اور دیکھ رہیا اج دے دیہاڑے دا پہلا میچ اور دوسرے میچ واسطے دونوں ٹیماں مہربانی ریڈی۔ اور میرے جناب اے سی صاحب سٹیج تے موجود، جناب دا شکریہ، جناب ارسلان صاحب، جناب دی محبت جو پیار دے رہے نیں، محبتاں ونڈ رہے نیں۔ کوچ وی بھائی جی باہر ہو جاؤ، کوچ باہر ہو جاؤ، بس آپ وسل مارو، میچ شروع کرا دیو، مہربانی۔ کہ کئی مر کے قوم دا ناں کردے نیں، کئی جمدے نیں بوڑن کانے۔ کوئی قوم دا وقت الطاف ہوندے، ایہناں نجوم دا بھرم سیانے۔ ایدھر دیکھ رہیا منڈا ملک وہاب، سوہنا قد کاٹھ۔ بھالو بائی they کول ٹریننگ آ۔ چل وی نوجوانا، پا کبڈی۔ اگے چار جاپھی، رانے وقاص لگے انمولے ہیرے، رانے وقاص نوں مار کے ٹچ، فیر اک ودھیا پوائنٹ the کیتا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے دیکھ رہیا شان مہر، رانے ماجد دا شاگرد نوجوان اے، سیانا کبڈی کھلاڑی منیا گیا بائی جی۔ ایہہ منڈے the record اے کہ پہلے 15 سیکنڈاں وچ نمبر کلیئر کردا اور بہت دیر بعد گراؤنڈاں دی زینت بنیا اور دیکھ رہیا ٹچ ماریا۔ تقریباً پہلے 10-12 سیکنڈاں دے وچ نمبر کلیئر کر کے پوائنٹ the وادھا کیتا جی۔ ہاف دے نمبر سانجھے کرو جی۔ ہاں جی، 24 پوائنٹ اے جی، تحصیل ٹوبہ، منشا گجر کبڈی کلب پوائنٹ 24 اور 19 پوائنٹ اے جی بابا نور فقیر تحصیل کمالیاں، 24-19، 5 پوائنٹ جیہڑے ایس سمیں تحصیل ٹوبہ منشا گجر کبڈی کلب دے اتے آ جناب۔ سوٹے رب دا جی۔ اگلیاں ٹیماں دوویں ای قادر آباد اور آزاد کبڈی کلب کٹاں کر کے گراؤنڈاں نوں آ جاؤ۔ قادر آباد اور آزاد کبڈی کلب کٹاں کر کے گراؤنڈاں نوں آ جاؤ جلد سے جلد۔ فقیر دے 25-19 دا مقابلہ، ٹھیک اے جی۔ میرے اگے تے کھڑے آ، اسیں کی کریے جی؟ یا ساڈے نال فیر کال ملا کے رکھو نا، اسیں کال دس دیا کرو۔ اور جناب پہلا ہاف کلیئر، نمبر جو سانجھے ہو چکے آ اور جناب دوسرے میچ واسطے وی ٹیماں ریڈی رہن۔ آن والے جناب تمام دوستاں دا، تمام بائیاں دا کراں گے دھنواد۔ سٹیج تے بیٹھے جناب مکھ مہماناں دا۔ آفیشلاں واسطے وی ضرور پانی پجدا کر دیو گراؤنڈ دے وچ، انتظامیہ آفیشل واسطے وی جیہڑا پانی ایہہ پجدا کر دے گراؤنڈ دے وچ۔ جی کہ کہندے کہنا کدی پہلی ریڈ تے آ گیا جی رانا عمر بھالو، 49 کماٹکے دی دھرتی والا رانا عمر بھالو دوجے پاسے پہلی ریڈ تے بولدا ہویا تاں ایس سمیں۔ چل وی اگے چار سٹوپر کھڑے آ، بلوچ وی کھڑا اے، چندر وی کھڑا اے، کیہڑا ویردا اے، کیہڑا لگدا بھائی؟ آہ لگیا ایس سمیں پٹھی پاؤن دیاں کوششاں، پر پوائنٹ ایس سمیں رانا عمر بھالو جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب منشا گجر کبڈی کلب تحصیل ٹوبہ۔ اشفاق ہیرا دوجے پاسے آ گیا۔ اور علی بھائی، کماٹکے دی دھرتی ولوں۔ اشفاق ہیرا نا اپنا کبڈی چ ہیرا۔ ایتھے ایداں ای بھالو ساڈا ناگرے والا، فٹ بال دے وچ ساڈا نا بہت انمولا ہیرا ناگرے والا بائی آ۔ ویلکم جی آیاں نوں جی۔ سٹار فٹ بالر جناب ساڈا ضلع ٹوبے دا، جناب دی پوری سنگت نوں ویلکم جی آیاں نوں۔ کبڈی پا رہیا جناب اشفاق ہیرا۔ اور دیکھ رہیا دوجے پاسے منڈے نے سوہنی چڑھائی کیتی، گڈ پھڑیا، قینچی مارنی ٹرائی کردا ہویا، لیکن پوائنٹ ریڈر the point ہو گیا دھاوی دا۔ اور اگلی کبڈی دیکھ رہیا احمد مہر، پنڈ 148 چوہلا، ضلع ٹوبے دی وکھ چ وسن والا پنڈ، جتھے ہمیشہ محبتاں ونڈ ہوئیاں۔ رمضان جان صاحب نے محبت ونڈی، فوجی شکیل صاحب، منشا گجر ساڈا سٹار کبڈی کھلاڑی، رانے ماجد صاحب دی نال نال محبت۔ ایدھر دیکھ رہیا منڈا چندڑاں دا، طاہر چندڑ سامنے ہویا، وسیم بھالو جٹ دا پٹھا۔ دیکھ رہیا اکٹھا کرنے دی کر رہیا ٹرائی، سامنے ہویا ڈھایا، فیر چھڈیا پلے اور دھن دھن والا ماحول، گڈ پھڑدا ہویا۔ اج چلاں بازار تے لیا دیں مینوں گجرا، وے لے جا میرا گٹ ناپ کے، وے لے جا میرا گٹ ناپ کے۔ وہاب دوئے پاسے آ گیا جی۔ جان حسین میری جان، وہاب دوئے پاسے بولدا ہویا دھاوا ایس سمیں اور دھرتی ماں دے اتے کالجے چھیک پاؤن والی گل اے۔ مجی گجر وی کھڑا اے۔ آؤ لگے گجر، آؤ لگے گجر دا وہاب، وہاب دا گجر۔ ساڈا والی کبڈی اے۔ دیکھ جیہڑا پھاٹک بند کیتا ٹوبے والا، باہر کھلاڑی اے، پر وہاب لمی بھج دا گھوڑا اور پھاڑدا کردا ہاں وادھا کہ مرسے دی مکھی وانگوں ہوا بھر جائیدا، ہتھ لا کے موڑاں جدوں ہندیاں نوں پائیدا۔ ایدھر ساڈے انٹرنیشنل کبڈی کھڈاری عتیق پاوا، 300 بائی جی میں شہزادہ، رام مہر میری جوڑا، دیوی داس، جناب ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ عتیق پاوا فخرِ ٹوبہ، 300 بائی جی میں شہزادہ۔ ایدھر دیکھ ذرا، شان مہر سجادے والا، آہ دیکھ ڈھول جت رکھیا، مہر نے بمپر لار پانا صدقے، مہر نخرے کردا تے ہسدا ای رہندا نالے نخرے جے کردا۔ تائیوں تے زمانہ ایہدی کھیڈ تے مردا۔ منڈا بئی جنا سیانا اونا ای ودھیا پلیئر ہویا، کیونکہ ایہنے سکھیا رانے ماجد کولوں ای آ، جیہدی لہندے چڑھدے پنجاب چ گلاں ہوئیاں۔ اگے جناب کوڈی پا رہیا کھیڈ میدان دے وچ زاہد گگی، کھیڈ میدان دے وچ زاہد گگی دا وارا۔ اس منڈے دا پنڈ آ 705 کمالیہ۔ ایدھر جناب ساڈے ڈاکٹر غنی صاحب دے لختے جگر، ڈاکٹر صاحب تہاڈا ویلکم، بڑی مہربانی جو چس سواد لے رہے نیں۔ اور ڈاکٹر لقمان صاحب ویلکم جی آیاں نوں۔ اور ایدھر دیکھ رہیا گگی دا وارا، اگے گجر کھڑا اور ویکھنا پئے گا۔ 2 نمبر توں راجپوت نے ٹرائی کیتی، رانے ماجد دا شاگرد۔ دیکھ رہیا منڈا بگلا بھر گیا، قینچی مارن دی پوری ٹرائی کردا ہویا، سانھاں دے پیڑ، پوائنٹ ہو گیا راجپوت دا، تاڑی مارو ٹکا کے۔ رانا عبداللہ پوائنٹ the کردا ہویا، رانا آ جا، مبارک علی ماکا صاحب ولوں ہر جپھے دے دے رہے 1000 روپیہ۔ ایدھر آ رانا، ایدھر بھج گیا، رانا بھج گیا۔ جی مبارک علی ماکا صاحب، اوہناں نوں جناب ہزاراں خرچے جا رہے کبڈی دے اتے۔ جداں جناب اے سی ٹوبہ اور گورنمنٹ آف پنجاب سپورٹس ڈپارٹمنٹ نے لکھاں خرچے آ۔ ایدھر دیکھ شیرا، آئی رانا عمر بھالو، بینی پھڑی آ، چھڈ میری بینی نہ مروڑ۔ پوائنٹ ایس ویلے رانا عمر بھالو جوڑدا آیا۔ منشا گجر کبڈی کلب، جناب ٹوبہ دیوی داس دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی اشفاق ہیرا، اگلی ریڈ تے بولدا دھاوا۔ کمبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جُسیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ بارش ہوئی ہے بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں نالے مچ گئی دہائی ہے، پے گئیاں پکاراں نالے مچ گئی دہائی ہے۔ رانا وقاص، اشفاق ہیرا، چل وی اشفاق دا وقاص، پوائنٹ ہو گیا جی۔ ایس ویلے اشفاق ہیرا جوڑدا آیا، بابا نور فقیر کبڈی کلب کمالیے دی دھرتی دے کھاتے۔ شان مہر اگلی ریڈ تے آ گیا کہ شان مہر نوں کیہنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلا پاؤندا آوے، جیویں مست شرابی، جیہنے دا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من گئے بھائیو، اوکھا ایس ارائیں نال کھہنا، اوکھا مہر نال کھہنا۔ جی، پوائنٹ ایس ویلے شان مہر جوڑدا ہویا۔ وہاب، ڈاکٹر فہد صاحب، آہ منڈے دی کبڈی ویکھنی جے۔ ایس تے سمیں دا بائی جی سٹار آ منڈا، لگ بہت منڈا ٹچ ماردا۔ اور پوائنٹ جو ملک وہاب، بالکل میں کہندا ہوندا بائی وسیم طرح پب دھردا، اوہی کردا۔ اگر آہ منڈا وی محنت کردا رہے گا، آن والے سمیں دا وی وسیم بھالو ہوئے گا۔ اگلی کبڈی پاؤن واسطے عمر بھالو۔ چل وی نوجوانا پا کبڈی، کہ محنتاں تے رکھی دی آس بلیا، اسیں وی اک دن بن جانا خاص بلیا۔ اج پرتھی نوں ویکھ کے جو بدلدے نیں راہاں، اک اک دن اوہی راہاں ملن گے۔ بابا مل پاؤگا ساڈی محنت دا، دیکھیں کھوٹے سکے چلن گے، دیکھیں کھوٹے سکے چلن گے۔ استاد گل حسن صاحب دی وسل تے پوائنٹ ریڈر دا پوائنٹ ہو گیا دھاوی دے کھاتے۔ اشفاق ہیرا دوئے پاسے فیر ٹریا جی، اشفاق ہیرا دوئے پاسے فیر ٹریا کبڈی پاؤن واسطے۔ اک کنی رالا، دوئی کنی کھڑا جی منجی گجر وچالے۔ ولید، ولید گجر دھکا ماریا، باہر کڈھیا۔ تد فوجی حبیب دی وسل آ جی، پوائنٹ ایس سمیں جناب اشفاق ہیرا جڑدا ہویا بابا نور فقیر کبڈی کلب دے کھاتے۔ احمد مہر چولے والا دوئے پاسے آ گیا جی۔ احمد مہر چولے والا دوئے پاسے بولدا ہویا دھاوا۔ پولے پولے پب کھلاریاں باہاں، سجے کنی تکدا کدی کھبے ویکھدا، کیہڑا سڑیل گھوڑے نوں کاٹھی پاؤندا۔ اوہ دیکھ منڈا کنی والا لگا، چل وی چل، بانہہ پھڑی اے اور مہر نے سٹینڈ لیا، پچھے ہٹیا، چل وی دھکے چل رہے آ پورے۔ پوائنٹ ایس سمیں احمد مہر چولے والا جوڑدا ہویا جناب منشا گجر کبڈی کلب تحصیل ٹوبہ دی دھرتی دے کھاتے۔ اگلی ریڈ تے ملک وہاب دا دھاوا ایس سمیں۔ وہاب دا دھاوا، بہت سوہنی ریڈ پاؤندا اے۔ چھوٹی جیہی عمر اس کھڈاری دی، قد کاٹھ پورا اے، کبڈی پنڈ چ بھری اے، کٹ کٹ کے گروآں نے۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی وہاب دا۔ اگلی ریڈ تے چاند آ گیا منڈا، 4-5 سال بعد کبڈی وچ کم بیک کیتا، شان مہر سجادے والا، والے ماجد دا شاگرد اور پوائنٹ ہو گیا شان مہر دا۔ اچھا علی بھائی، اج ڈاکٹر ارشد تے فوجی وی یاد آیا آپاں نوں 519 والا۔ بہت ودھیا سٹائل ماریا استاد گل حسن نے۔ یار ایہناں واسطے اک واری تاڑی مار دیو۔ تاڑی ٹکا کے مارنی، کیونکہ کسے وی گیم دے وچ ریفری دا بہت ودھیا کردار ہوندا۔ اور جناب فوجی اصغر صاحب 319 والے، ڈاکٹر ارشد صاحب، بہر رندھاوا صاحب دے استاد محترم اور شکیل جٹ، رب سوہنا جنتاں چ گھر کرے، علی نورا، مزمل بوٹا، جنے سٹار اس دنیا توں رخصت ہو گئے، رب سوہنا جنتاں چ گھر کرے۔ اور ایدھر مبارک علی ماکھا جی، رانا افضل صاحب کوہاڑ والے کبڈی ویکھ کے۔ ایدھر دیکھ رہیا جواناں دے بھیڑ، راجپوت ویر گیا، ویر گیا، ویر گیا راجپوت تے گگی، گگی تے راجپوت، بلے بلے۔ رانے ماجد دا شیر اج دھن دھن کرائی جاندا۔ ہن تاں بئی ٹوبے والا پھاٹک لنگھ گیا منڈا، لیٹ پجیا توں، ہن منڈا نمبر دا وادھا کر گیا۔ آ گیا دیکھ رہیا عمر بھالو اگلی کبڈی پاؤن واسطے کہ لوکاں اپنی جھنگ نہیں چھڈی، پیار والی منگ نہیں چھڈی، اوہنے گڑ دا ناپ کے دتا، میں میلے وچ ونگ نہیں چھڈی، میں میلے وچ ونگ نہ چھڈی۔ پوائنٹ ہو گیا جناب کبڈر دے کھاتے جی علی بھائی۔ پوائنٹ ہو گیا جناب عمر بھالو۔ اشفاق ہیرا دوئے پاسے آ گیا جی، اشفاق ہیرا دوئے پاسے آ گیا جی، کبڈی پاؤن واسطے ودھیا۔ اور پنجاب پولیس پیرا فورس دا، ساریاں جناب جنیاں وی جناب ساڈے 1122 والے بھراواں دا وی بے حد شکریہ، جیہڑیاں نے ڈیوٹیاں دے رہے، جنیاں ذمہ داریاں دے رہے نیں، سارے ذمہ دار بھراواں دا بہت شکریہ۔ اگلی ریڈ تے آ گیا جی احمد مہر چولے والا، احمد مہر کپتان آ جی، احمد مہر چولے والا ایس سمیں گراؤنڈ دے وچ بولدا ہویا دھاوا۔ ایس سمیں چولے والے مہر دا دھاوا اور سامنے چار سٹوپر کھڑے آ جناب تحصیل کمالیہ بابا نور فقیر کبڈی کلب دے۔ کیہڑا ڈکدا اے ایدھر جناب منور حسین کملانا صاحب آوے۔ ہائے ہائے، چدر نے کھچ پٹ کے بھائی، ایہہ جپھا والا نا، ایہہ گھٹ جاپھیاں نوں لا آؤندا اے۔ کھچ پٹ کے ڈیگ نا پاویا، ویکھ لے منڈے دیاں لگاں اور لاک لایا۔ پوائنٹ ہو گیا ایس سمیں طاہر چدر دے کھاتے۔ طاہر چدر پوائنٹ the وادھا کردا ہویا۔ اج سپر سٹار وی آئے نیں، وسیم بھالو جٹ، فخرے کمالیہ، فخرے ٹوبہ ٹیک پاوا، میری جوڑا، دانا جٹ 303 والا، بہت سارے سپر سٹار بھرا وی اج پجے نیں اور علی بھائی، دھرتی دے اتے۔ آہ نیشنل دے وچ نا آہ منڈے نوں خطاب مل گیا۔ آہ دیکھ رہیا گھوڑے دے ناں توں جانیا جائے گا۔ اس توں بعد ہلکے جیہے منڈے نے کھچ جیہی محسوس کیتی، لیکن پوائنٹ جو جاپھی دے کھاتے پوائنٹ ہو گیا جاپھی دا۔ آؤن والے تمام دوستاں دا دھنواد کراں گے جناب، کھلیاں باہاں خدمت تے ویلکم جناب بھائی کاشی جٹ جی، ویلکم رانا افضل صاحب اور جناب مبارک علی ماکھا صاحب اور میرے اے سی صاحب سٹیج تے موجود، نال جناب ساڈے جناب ارسلان صاحب، سدا بہار متر جناب دا شکریہ، بڑی مہربانی۔ لوک کبڈی پا رہیا کہندے کھیڈ میدان دے وچ عمر بھالو۔ چل وی نوجواناں پا کبڈی۔ بھالو بھائی جی وکھرا سٹائل آ، استاد بھولی دے کول ٹریننگاں کیتیاں، لائن ٹچ وی ہو چکی اودھر۔ ایدھر بلے بلے والا ماحول بندا ہویا اور دیکھ رہیا طاہر چدر، صدقے، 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 بلے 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 بلے، شاباش شاباش نی کبڈیے، بلے بلے نی کبڈیے۔ سدا جگ اتے رہن چڑھائیاں تیریاں، ایہی رب سوہنے اگے نیں دعاواں میریاں۔ سدا جگ اتے رہن چڑھائیاں تیریاں۔ اشفاق ہیرا دوئے پاسے آ گیا جی۔ اشفاق ہیرا کمالیے والا، رانا عبداللہ راجپوت دوئی ٹھیک نہیں، 25 گجرانوالہ، وقاص پلگنا، چار سٹوپراں وچوں کیہڑا ٹھل پاؤندا، کیہڑا لگدا۔ آہ لگئی منجی گجر۔ اور استاد حبیب دی وسل، پوائنٹ آ گیا جی ایس سمیں اشفاق ہیرے دا، بابا نور فقیر کبڈی کلب دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کردا ہویا وادھا۔ لے بئی واٹر بریک جیہڑی مکمل ہو گئی اے۔ ایہہ ایس پوائنٹ دسن گے، پوائنٹ لا لین فیر دسنا پوائنٹ کنے۔ اگلیاں ٹیماں یار، قادرآباد اور آزاد کبڈی کلب۔ آزاد کبڈی کلب دی گل کریے تاں فرخ ریاض کالوں جی، دنیا کبڈی دے super star, legend of kabaddi, جیہنوں فرخی گھوڑے دا لقب ملیا اے، دنیا دا سپر سٹار ہویا، 409 دی دھرتی توں اٹھ کے پوری دنیا چ نام بناؤن والا آزاد کبڈی کلب۔ دوئے پاسے استاد عبدالخالق ٹونی جی، استاد اچھی ٹائیگر باجوہ جی، نشان اعظم شانی رندھاوا جی اور دیگر بھراواں دا اکٹھ جوڑ آزاد کبڈی کلب تحصیل ٹوبہ۔ اور قادرآباد دی گل کریے، one and only coach Pakistan army team استاد شیرا قادرآبادیا، نصیر جٹ، المعروف شیرا قادرآباد والا، اوہدا کلب آئے گا۔ سو دوویں ٹیماں اگے بینتی کہ ٹیماں گراؤنڈاں نوں آ جاؤ۔ ایہہ 37 پوائنٹ آ جی منشا گجر تحصیل ٹوبہ اور 30 پوائنٹ جی بابا نور فقیر تحصیل کمالیہ۔ 7 پوائنٹ تحصیل ٹوبہ منشا گجر دے ایس ٹائم جیہڑے اتے نیں۔ میں اک واری شکریہ ادا کردا گورنمنٹ آف پنجاب، سپورٹس ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ اور ضلع کونسل ٹوبہ ٹیک سنگھ اور نال نال ڈپٹی کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب عمر عباس میلہ صاحب اور اسسٹنٹ کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب منور حسین کملانہ صاحب اور سی ای او ضلع کونسل جناب کاشف گجر صاحب اور ڈی او آر جناب ٹوبہ ٹیک سنگھ محمد ارسلان صاحب، ڈی ایس او ٹوبہ محمد جمیل صاحب اور سارے پردھاناں دا بے حد مشکور، جنہاں نے ایہہ کھڈاریاں لئی، کھیڈاں the promotion لئی اینا دن رات اک کیتا اے، انتظام کیتا اے، اپنی حاضری دتی اے، ڈیوٹیاں دتیاں نیں۔ سو ساری انتظامیہ دا بے حد مشکور۔ جی۔ کبڈی کنٹینیو کریے۔ شان مہر سجادے والا دوئے پاسے بولدا ہویا دھاوا۔ شان مہر دیکھ رہیا، ہاف دی بائی جی پہلی کبڈی پاؤن واسطے منڈا، مہراں دا پت دیکھ رہیا، رائیاں دا سوہنا سنکھا پت دیکھ رہیا بائی جی، شعلے شعلے پب دھردا ہویا، سیانی کبڈی پاؤندا بائی جی، کملی کبڈی نہیں پاؤندا۔ میں ایہنوں کہندا ہوندا سیانا پلیئر آ، سیانی کبڈی آ۔ دوجے پاسے منڈا گھٹ تے گیا، پینی پھڑدا ہویا، ٹرائیاں کردا ہے، لیکن پوائنٹ شان مہر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے دیکھ رہیا کھیڈ میدان دے وچ بائی جی، اج توں بعد آہ منڈے نوں آپاں پیار دے نال گھوڑا کہواں گے، کیونکہ ملک وہاب گھوڑے وانگوں بائی جی بھاج آ منڈے دی نوجوان دی۔ رب سوہنا سلامت رکھے۔ اگر محنت کردا رہے گا، آؤن والے سمیں دا ایہہ وی سٹار کبڈی کھلاڑی بنے گا۔ اگے دیکھ رہیا ولید گجر، ولید گجر گیا کھچ تے، گٹا پھڑیا، لک دوالے بانہاں، اوکھیاں ہو گئیاں راہاں۔ میں چھج پتاسے ونڈاں، اج قیدی کر لیا ماہی نوں، اج قیدی کر لیا ماہی نوں۔ حاجی کاشف مشتاق صاحب، منڈے اج قیدی کری جاندے بائی۔ لڈو ونڈدی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جے۔ لڈو ونڈدی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جے۔ آ گیا جی رانا عمر بھالو، دوئے پاسے بولدا دھاوا۔ رانا عمر بھالو، سوہنا پنڈا اے، بھرماں جثہ اے، لش لش کردی جوانی اے، سرھوں دے کندل ورگا سریر اے۔ آؤ دیکھ رہیا استاد گل حسین، ڈبل ٹچ پوائنٹ رانا عمر بھالو جوڑدا ہویا ایس سمیں اپنے کلب دے کھاتے۔ ہرچندر کہندا ٹچ ہو گیا، پوائنٹ ہو گیا جی۔ ایس سمیں رانا عمر بھالو جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اشفاق ہیرا، قادرآباد اور آزاد کبڈی کلب ٹیماں آؤ جی گراؤنڈ ولوں۔ قادرآباد اور آزاد کبڈی کلب ٹیماں گراؤنڈ ولوں آؤ۔ اگلی ریڈ تے آ گیا جی اشفاق ہیرا، دوئے پاسے بولدا دھاوا ایس سمیں۔ کمالیے دی دھرتی اے۔ آہ لگا ای گجراں دا منڈا، مجی گجر، کتے منشے گجر دیاں گلاں۔ ایہہ مجی گجر آ میرے ویریو، آہ منڈا گجراں دا ات کری جاندا اے، اپنے سریر نالوں ودھ کری جاندا اے۔ سنیارے کوچ دے بالکل لاگے ایہہ جپھا لا رہیا اے۔ ایہہ مجی گجر دیوی داس والا لاک لایا اے منشے گجر دا۔ ایہہ کہندے ویر وی اے، شاگرد وی اے، اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی مجی گجر دے کھاتے۔ ادھر مبارک علی ماکھا جی، بالکل کبڈی دی سیوا ہمیشہ ہر گراؤنڈاں وچ جا کے کیتی اے۔ سو محبتاں دا شکریہ۔ کبڈی کیہڑا منڈا پاؤ گا؟ آؤ گا جی شان مہر سجادے والا۔ ایہہ دھرتی اس دھرتی توں آیا اے، جس دھرتی توں ہمیشہ سپر سٹار نے جنم لیا اے، سپر سٹار پیدا ہوئے نیں۔ 322 چیبے سجادے دی دھرتی اے، ٹوبے دا گوانڈ پنڈ اے۔ آ جاندا اے صدقے کلولے کردا کہ وجے ڈھول تاں ٹکدی نہیں اڈی۔ دو شوق متراں دے، پاؤنے بھنگڑے تاں کھیڈنی کبڈی۔ دو شوق متراں دے، پاؤنے بھنگڑے تے کھیلنی کبڈی۔ بائی جتھے کبڈی ہوندی نا، پنجابی بائی جی پکا پار ہو جاندے آ۔ پباں تے ہوندے پنجابی جدوں کبڈی ویکھدے آ۔ اور دیکھ رہیا کھیڈ میدان دے وچ زاہد گگی، چل وی گگی، بول ذرا تابا، 705 کمالیے دی دھرتی والا منڈا، اگے راجپوت ویہہ رہیا، دیکھ رہیا منڈا کھچ تے گیا اور دھون تے کدے ہتھ رکھدا، کدے گٹ پھڑدا، پنی پھڑدا اور دوئے پاسے گگی تے دھکے، گگی تے دوئے پاسے راجپوت ٹرائی کردا ہے، لیکن پوائنٹ زاہد گگی۔ اور پیرا فورس دے بائیاں دا دھنواد، پنجاب پولیس والے بائیاں دا دھنواد، ریسکیو 1122 دے تمام ممبراں دا شکریہ، کھلیاں بانہاں، کھڑے متھے ویلکم۔ اور جناب میرے اے سی ٹوبہ سٹیج تے موجود، میچ لیندے ہوئے چس سواد میچ انجوائے کر رہے نیں جناب۔ کلی کلی ریڈ، کلا کلا جپھا۔ لو اگلی کبڈی پاؤن واسطے نوجوان چٹا نشور رانگا، پٹھاناں دا پت۔ چل وی نوجوانا پا کبڈی، چٹا نشور رانگا کہ چٹی چادر لاہ چھڈ کڑیے، پین فقیراں لوئی، چٹی چادر تے داغ ہزاراں، کالی لوئی نوں داغ نہ کوئی۔ اگے دیکھ رہیا مجی گجر، دیکھ رہیا گجر ویہہ رہیا، گجر ویہہ رہیا، گٹ پھڑ گیا، پنی پھڑ گیا اور دیکھ رہیا قینچی مارنے دی کردا ہویا ٹرائی کہ لمبے سفر لئی چنگی ریل ہوندی آ، وجی ہوئی قینچی ٹوبے والی سینٹر جیل ہوندی آ۔ سینٹر جیل بنا تا منڈے نے۔ دیکھ رہیا گٹ پھڑیا، پنی پھڑی۔ اور پوائنٹ جاپھی دا۔ کہ تیری پھڑ لئی میں پنی تے چھڈاؤنے لئی وکیل کر لے، تیری پھڑ لئی میں پنی تے چھڈاؤنے لئی وکیل کر لے۔ ایہہ ویرے پنیاں پھڑنیاں نال آؤنے استاداں کول سکھیا، استاداں دی قدر کرنی کہ کوٹھے چڑھ کے بھلیے نہ، پہلا پوڈا پوڑی دا، محنتاں نال کمایا ہووے، اوہنوں نشیاں وچ نئیں او روڑی دا۔ تے پہلاں پہلاں دنیا گلاں کردی ہوندی آ، تنکا تنکا کر کے گڈی چڑھدی ہوندی آ، تنکا تنکا کر کے گڈی چڑھدی ہوندی آ۔ عمر بھالو پاؤن دا وعدہ کیتا۔ اشفاق ہیرا دوئے پاسے کہندا میں کبڈی پاؤن واسطے ودھیا۔ اشفاق ہیرا کہ میں بلا تیز ہوا دا، تیرے چنی نال لے جاؤں گا، توں پچھے پچھے بھجے گی، تیرے ہتھ نہ بلی آؤں گا۔ آ دیکھ ایہدا جاپھی نے کھچ پٹ کے تاں جدا سٹیا۔ سیانا سٹاپر اے، ڈگنے دیاں کوششاں، چل چل چل، پچھے نوں کر رہیا، باہر کرنے دیاں کوششاں، ٹک ٹک بیت رہیا سماں اور پوائنٹ ہو گیا ایس ویلے ریڈر دا۔ بھئی تاڑی ماردی آ۔ میرے چاہے نکل گیا۔ تاڑی مار دیو ٹکا کے۔ لیکن بالکل چھوٹی جیہی عمر دا سٹاپر نے ٹھل پائی اے۔ ادھر چھوٹا ہیرا، لیجنڈ آف کبڈی، عمران مانی قصائی، 58 نور محل والا آؤندا۔ بائی the دعویٰ ایس ویلے، ایہدے وڈے بائی the وڈا ناں اے ایس ویلے۔ اوہ دیکھنا سامنے، سامنے، سامنے منڈا کمالیے آلا، کمالیے آلا۔ چل وی چل، پوائنٹ ہو گیا جی ریڈر the, point ہو گیا جی ایس ویلے دھاوی دے کھاتے۔ اگلیاں ٹیماں آؤ یار۔ اور پوائنٹ ہو گیا ہیرے دا جناب۔ بھائی کاشی بڑا مان کردا، 254 ساؤنڈ والا بھائی کاشی کوچ بڑا مان کردا اس کھلاڑی تے۔ اور ساڈی کبڈی دا رانجھا دتا ٹوبے والا، کیا بات اے دتیا۔ اور جناب ادھر کبڈی پا رہیا زاہد گگی۔ اگلے میچ واسطے دونوں ٹیماں گراؤنڈ تے آ جاؤ۔ اگلے میچ واسطے دونوں ٹیماں۔ ادھر منڈا کھچ پٹ گیا، قینچی ماری، اک پاسے دیکھ رہیا جوانی، دوئے پاسے تجربہ، کھچاں وجدیاں ہوئیاں بالکل لین دے قریب۔ منڈا سوہنی قینچی مار گیا۔ دھن دھن ہوندی ہوئی کھیڈ میدان دے وچ، لک دوالے بانہاں، اوکھیاں ہو گئیاں راہاں۔ بھائی تاڑی مارو ٹکا کے۔ یار ایس جاپھی لئی تاڑیاں ہونی چاہیدی اے، ایس جاپھی لئی تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ منڈے نے پوری دھوڑ پٹی اے۔ اور علی بھائی، ادھر قادرآباد، اچھا، آزاد کبڈی کلب، آزاد کبڈی کلب آ گیا جی، منصور جٹ آ گیا، آتی آ گیا جی، منظر جٹ دا ویرا، اور آ گیا جی علی نورے جٹ شہید دا بھائی علی عبداللہ کالو، اور غلام رسول پھولا آ گیا، پٹھان آ گیا، اس دے پچھے پچھے ٹیم آ گئی اے جی، رضا عبد الخالق ٹونی، ذیشان آصف چھاڈی، رضا عباس اچھی ٹائیگر، باجوہ، عمر جٹ 90 والا، اور مانی مہر جانا جانی ادرا سیٹ آ گیا جی گراؤنڈ دے وچ۔ آزاد سبحان باجوہ آ گیا، علی آ گیا جی، سیٹ آ گیا جی ایس ویلے آزاد کبڈی کلب جناب تحصیل ٹوبہ۔ اور پورا سیٹ بھائی جی، اگر کوچاں دی وی گل کریے، استاد اچھی ٹائیگر، وڈا ناں عبدالخالق ٹونی بھائی جی، جیہدا انشاءاللہ لہندی دنیا دا ہی ناں رہنا۔ عبدالخالق ٹونی رجانے والا۔ اور دوئے پاسے دیکھ رہیا منڈا اج جپھے پورے ٹاپ تے لاؤندا اے۔ منڈے دی عمر گھٹ آ رانا ماجا جی، عمر گھٹ لیکن کارنامے وڈے آ۔ آہ منڈا وی اگر محنت کردا رہے گا، آؤن والے سمیں دا سٹار ہوئے گا۔ آہ دیکھ رہیا بھائی کاشی دا یار، کاشی کوچ 254 سونگ دا آلے دا یار۔ اور ہیرا، ہائے صدقے، صدقے۔ ایہہ بئی قصائی آ، چنگا چنگا کھاندا گوشت ایہہ۔ دیکھ رہیا منڈے نے سوہنی جند بنائی ہوئی آ، قصائیاں دا سوہنا سنکھا پت۔ اور جنہاں نوں دوہاں عیداں تے موج آ بھائی، وڈی عید تے وی موج، چھوٹی عید تے وی موج۔ صدقے نوجواناں، پوائنٹ the کیتا وادھا۔ اور استاد فیصل کالو جٹ صاحب، 325 تلم، ویلکم جی آیاں نوں۔ استاد عبدالرشید صاحب، 295 بیریاں والا، ویلکم تے جی آیاں نوں۔ چل وی نوجواناں، پا کبڈی، اگلی کبڈی پاؤن واسطے نوجوان کھیڈ میدان دے وچ شعلے شعلے پب دھردا ہویا۔ اور جناب ساڈے اے سی سٹیج تے موجود، میچ دی پوری چس سواد لیندے ہوئے اور پوائنٹ ہو گیا ریڈر دا۔ بھائی دوسری ٹیم وی آ جاؤ۔ اور شانی رندھاوا صاحب ساڈے بگ سپانسر، ایہناں دا شکریہ، مہربانی جی۔ احمد مہر چولہے والا، حاجی عابد صاحب سعودی والے بڑا مان کردے، مبارک علی ماکھا جی، رانا افضل صاحب، کاشی جٹ یاراں دا یار، متراں دا متر۔ دوجے پاسے منڈا گھٹ پھڑدا ہویا، پینی پھڑی ہوئی، کھچ پھڑی ہوئی، لیکن پوائنٹ ہو گیا احمد مہر دا۔ حاجی اجر ساڈا آزاد کبڈی کلب تحصیل ٹوبہ، ٹیم جیہڑی اے بالکل لین دے لاگے۔ قادر آباد والے تسی وی لاگے آؤ، قادر آباد والیو تسی وی لاگے آؤ۔ اج دا دوآ سیمی فائنل۔ ایدھر دیکھ رانا وقاص بلگراں والا، بینی پھڑ کے لاک لان دی کوششاں چل رہیاں پوریاں۔ آخری سماں، اج دا پہلا سیمی فائنل میچ۔ آہ دیکھ رانے نے کر لیا اکٹھا۔ رانا وقاص بلگراں دی دھرتی اے، مولوی سلامت دا پنڈ، پوائنٹ the کردا ہویا وادھا۔ اور علی بھائی، ایہہ آخری سماں۔ سٹار ہویا، آپ ہی ودھیا سٹار ایہدا بائی رانا بلال، جیہنے ویٹاں دی کبڈی دے وچ دھن دھن کرائی اے۔ مبارک علی ماکھا جی، ایداں ہی نا، ایدھر آ وقاص، ایدھر آ، گھر دے پیسے گھر ہی جانے آ۔ چل ماکھے کول بھائی جی، ایہہ وڈا بائی we آ، پروموٹر وی آ۔ ایدھر آ گیا ہیرا، ہیرا بھائی جی دیکھ رہیا، دھن دھن کرواؤندا ہویا 254 سون والا منڈا اور نچ نچ ویڑ ویڑ کبڈیاں پاؤندا ہویا اور پوائنٹ ہیرے دا۔ اور ایسے نال ہی میچ مک گیا، ٹوبہ جت گیا۔ اک واری تاڑیاں مارو تحصیل ٹوبے لئی سارے رل کے۔ اور اجے گراؤنڈ نہیں چھڈنا، دوجیاں ٹیماں آؤ جی۔ ہن جیہڑا سپر سٹاراں دا میچ آ، کوئی بندہ گراؤنڈ چ نہ آوے۔ آ جے بھیڑ انٹرنیشنل کھڈاریاں دا ہون لگا۔ تحصیل ٹوبے دے انٹرنیشنل کھڈاری مانی مہر جانے والا جو بحرین دی دھرتی تے بہت تگڑا کھیڈ کے آیا اے۔ ایہہ ٹیم آ گئی اے تاں فرخ ریاض کالو 409، اوہدے شاگرد عارف ورگے، منصور جٹ ورگے گراؤنڈ دے وچ بعد کالو یو کے اور قادر آباد گوجرے والے آؤ، قادر آباد گوجرے والے آؤ۔ ایس ویلے سبحان باجوہ 321، سیووال، عمر جٹ 200۔ ایہہ وی باہر چل جاؤ جی، فیر میچ شروع ہونا اے۔ 1 منٹ دے اندر گراؤنڈ وی خالی، پر جیہڑے جال ٹپ گئے باہر چل جاؤ، پیرا فورس ولوں اور کمیٹی ولوں اعلان آ جی۔ مہربانی، 1 منٹ دے اندر گراؤنڈ خالی کرو جی، 1 منٹ دے اندر۔ اور جناب ساڈے اے سی صاحب جناب تشریف لے کے آن گے دونوں ٹیماں دے نال۔ علی بھائی، یادگاری تصویر وی ہوئے گی اور ٹاس وی ہوئے گا۔ دوجا ریکویسٹ کراں گے جناب ہر دل عزیز شخصیت، ٹوبے دی عوام دے دلاں چ راج کرن والے جناب اسسٹنٹ کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب منور حسین کملانہ صاحب آؤن گے، ایہہ گروپ فوٹو دے نال ٹاس کرن گے۔ سو ڈی ایس او صاحب۔ اور ساؤنڈ والے بھائی دا دھنواد آ، جو پیار وی ونڈ رہے آ، اچھی آواز مہیا کر رہے نیں۔ اور جناب شہزاد چیمہ ساڈا بھائی پنجاب پولیس والا، ویلکم جی آیاں نوں۔ اور حافظ ولید مکا جناب دا ویلکم جی آیاں نوں۔ مکا جی، لو you. حافظ ولید مکا ساڈے بہت ٹاپ the by جی کبڈی کھلاڑی آ۔ اور نال جناب شہزاد چیمہ جی، پوری سنگت دا ویلکم۔ بھائی گراؤنڈ کلیئر کر دیو ہن، گراؤنڈ کلیئر کر دیو، بڑی مہربانی۔ عتیق پاوا جناب ساڈے ٹوبے ٹیک سنگھ دا سٹار کبڈی کھلاڑی اور میری جوڑا، پوری سنگت دا شکریہ۔ اور خان شوز، خان شوز والے بھائیاں دا دھنواد آ، کھلیاں باہاں جناب۔ ہاں جی، گراؤنڈ خالی کرو۔ اور انشاءاللہ جی 9-10 مئی شکیل جٹ شہید کبڈی کپ 320 دی دھرتی تے انٹرنیشنل کبڈی ٹاکرا، 9 اور 10 مئی، 320 جیبے شکیل جٹ شہید کبڈی کپ انشاءاللہ ہون جا رہیا۔ استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ جی، ایہناں دے بینر ہیٹھ۔ سو سارے کبڈی پریمی ضرور اپڑیو، دنیا دے سپر سٹار آ رہے نیں جی 10 تریک والے دن۔ اور میچ جیہڑا شروع کرایا جاوے ہن میچ، ایہہ اک اک ٹیم جا کے اوہ بورڈ کول اپنی تصویر بنائے۔ پہلاں آزاد کبڈی کلب ٹوبہ اپنے بورڈ کول جائے جی۔ میں جناب اسسٹنٹ کمشنر ٹوبہ ٹیک سنگھ سے یہ ان کو بتانا چاہتا ہوں کہ ابھی کھلاڑیوں کی سکروٹنی ہو رہی ہے۔ جو ایس او پی جو آپ کے نے قوانین بنائے تھے میرے تحصیل آفیسر، اس کے مطابق ان کے شناختی کارڈ اور ان کے ڈاکومنٹ چیک کر رہے ہیں۔ آپ کے قوانین کے مطابق، گورنمنٹ آف پنجاب کے قوانین کے مطابق یہ میچز ہو رہے ہیں۔ ان ایس او پیز کو یہاں پہ لاگو کیا گیا ہے اور اس کے مطابق میچز ہو رہے ہیں۔ ابھی 1-2 منٹ ہے، اس کے بعد آپ سے گزارش کروں گا، آپ تشریف لائیے گا، ایک ایک فوٹوگراف ہوگی ان کھلاڑیوں کے ساتھ، اور یہ ہماری آنر ہے۔ آپ اپنے ساتھیوں کے ساتھ تشریف لائیے گا، بڑی مہربانی۔ یار جلد سے جلد آپاں ہن جیہڑا میچ ایہہ شروع کراواں گے۔ سو بہت بہت شکریہ اور ساڈے جانسن ساؤنڈ سسٹم محبتاں دا شکریہ۔ اور بائی جی، اگر اپنیاں خوشیاں دے وچ تسیں پیار ونڈنا چاہندے ہو، ایہہ بائیاں نال رابطہ کرنا، اچھی آواز مہیا کرن تے ویلکم جی آیاں نوں۔ جی، بڑی مہربانی جی۔ اور الرحمان بیکر سپیڈ ٹوبہ اور رجانہ، بہت ودھیا شاپ آ ساڈے بائیاں دی، بائی طیب صاحب اور ایہناں دے بائی جناب، ویلکم جی آیاں نوں، کھلیاں باہاں کھڑے متھے ویلکم جی آیاں نوں جی۔ اور ندیم بائی جناب ساڈے وسیم بائی دے بڑے بائی، ویلکم جی آیاں نوں۔ بائی ہن گراؤنڈ کلیئر کریے آپاں۔ دوسری ٹیم وی بائی پک بنا لو، دوسری ٹیم وی تصویر بناؤ جی۔ مہربانی، گراؤنڈ کلیئر رہن دیو اور دوسری ٹیم وی تصویر بنا لو۔ اور آن والے جناب، ہلے رہندا کم۔ بھائی جی، گراؤنڈ کلیئر کرو، گراؤنڈ کلیئر۔ اور جناب ساڈے میڈیا والے بائیاں دا دھنواد اور سٹیج تے بیٹھے مہماناں دا شکریہ۔ اور عمران ملہی ساڈا بائی، کہندے ایہہ 1 لکھ روپیہ مان سمان کرن گے ساڈے بائی دے نال، رانا وقاص رضوی دا جی۔ اور جناب بھائی وسیم صاحب ساڈے، ایہناں واسطے، ملک وسیم صاحب واسطے سپیشل ویڈیو کہ بھاویں حسن دے ڈھیر حمایتی ہوسن، کردار نوں رتبے ملدن۔ بیڑے بوڑدے نیں ہوس تے لالچ دے، سچے پیار نوں رتبے ملدن۔ ایہہ دنیا میثم، جیہڑا نال کھلووے، اس یار نوں رتبے ملدن۔ رنگ، پیسہ، جنس نئیں فطرت ویہندی، وفادار نوں رتبے ملدن۔ جناب دا شکریہ، بڑی مہربانی۔ ہن گراؤنڈ کلیئر جی۔ ہیلو۔ چلو جی، ایس نال ہی جیہڑا ایہہ گروپ فوٹو دے نال ہی آپاں ساڈا میچ شروع۔ ساڈا اوتھے ہی کھڑو جی، اوتھے ہی ٹیم اوتھے ہی رہوے جی۔ قادرآباد تحصیل گوجرہ، دوئے پاسے آزاد کبڈی کلب تحصیل ٹوبہ، جناب فخر ریاض کالا ہوراں دے جناب متراں دا اکٹھ آ۔ دوئے پاسے جی قادرآباد تحصیل گوجرے دی ٹیم جیہڑی ہے گروپ فوٹو لئی، شکیل ٹوکے ورگے، میاں طیب ورگے، جنو جٹ ورگے کھڈاری ایس سمیں۔ شکیل جٹ دہانیہ تے خرم بسرا جی، ہیر سنو جی، بی پی کی حال بحرین، جناب ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ٹھنڈے پانی آ گئے بئی، ٹھنڈے پانی آ گئے، ٹھنڈے ٹھار پانی آ گئے بئی، ٹھنڈے پانی آ گئے بئی۔ ٹھنڈے پانی آ گئے بئی۔ میں تیرا اپنا ویر دتا ٹوبے والا۔ اوہ پانی والے۔ اوہ کبڈی چیمپیئن شپ ٹوبے ہو رہی اے، دھن دھن والا ماحول بنیا ہویا وا۔ تے آ جاؤ فیر، کل نوں فائنل وا۔ جٹ صاحب، چوہدری عثمان جٹ صاحب، ایہناں دا شکریہ، بڑی مہربانی جی تشریف لے کے آئے۔ اور جناب میرے اے سی ٹوبہ صاحب، ساڈے دلاں چ وسن والی شخصیت، سٹیج تے موجود جناب ارسلان صاحب، سدا بہار متر، جو ہمیشہ مسکراندے رہندے آ کہ ان کی عاجزی، ان کی سادگی، ان کی ہر ادا میں کمال ہے۔ ہمیں فخر ہے، ہمیں ناز ہے، ہمارے یار بے مثال ہے۔ بھائی گراؤنڈ کلیئر کرو، ہن آپاں کبڈی پوائیے۔ اور بہت شکریہ ڈی او آر محمد ارسلان صاحب، جیہڑے اوہناں نے بہت زیادہ محنتاں اور ایہہ ٹاس بالکل نال نال اور میچ جیہڑا شروع کرایا جاوے۔ اور بہہ جاؤ جی سارے بھرا، بہہ کے کبڈی دا آنند مارو۔ اج دا ایہہ دوآ سیمی فائنل میچ اور ایدھر دتہ ٹوبے والا رانجھا آف کبڈی جناب آفیشل 3 دتہ ٹوبے والا ٹک ٹاک پیج نوں فالو کرو، لائک کرو اور کمنٹ کرو چنگے چنگے۔ چلو بھائی جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ جی، میچ شروع۔ کوچ وی دورانِ میچ باہر ہون گے۔ جناب چوہدری عثمان صاحب، چوہدری طیب جٹ صاحب اور رحمان بیکرز والے، جناب دیاں محبتاں دا شکریہ۔ احمد چاند دے میت، جناب ویلکم، ست بسم اللہ۔ چوہدری عثمان صاحب، چوہدری طیب صاحب۔ لو بھئی آفیشل پینل تیار اے، میچ شروع ہون لگا اے۔ اک واری ہر بندہ جیہڑا چاہندا کہ میچ تگڑا ہووے، اک واری تاڑیاں مارو، کبڈی لئی تاڑیاں مارو، سارے رل کے کبڈی لئی تاڑیاں ہونیاں چاہیدیاں کہ وجے تاڑیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں، کوئی ناں نہیں لیندا بھجیاں دا۔ وجے تاڑیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ ایس پاسے ایہہ میرے سٹیج دی سجی سائیڈ جیہڑی ٹیم اے آزاد کبڈی کلب تحصیل ٹوبہ، کھبی سائیڈ تے قادر آباد تحصیل گوجرہ۔ کوچ وی باہر ہون گے۔ ٹھیک اے جی، اک کوچ ہوئے گا دوواں ٹیماں دا، اوہ وی لائن توں باہر ہون گے۔ ایدھر استاد عبدالخالق ٹونی جی نیں، ایدھر استاد نصیر جٹ قادر آباد والے نیں۔ ایہناں دے ایہہ سربراہی دے وچ میچ کھیڈیا جائے گا اور کوچ وی کراس توں باہر ہون گے، لائن توں باہر ہون گے۔ لے بھئی پہلی ریڈ تحصیل گوجرے ولوں کہ ٹوبے ولوں؟ گوجرے ولوں جی۔ اور گوجرے لئی ریڈ پے گئی پہلی۔ جناب شکیل ٹوکا پہلی ریڈ پاؤن دا دعویٰ کہ پہلی کوڈی پاوے منڈا، رب دا ناں دھیا کے، ہکاں تان کے کھڑے نیں جاپھی، ڈیو والے نوں لشکا کے، گرامر سولے نوں ٹچ ماریا اور کھلا جیہا پوائنٹ the وادھا کردا ہویا کہ پہلا پوائنٹ تحصیل گوجرہ قادر آباد دے کھاتے۔ چیمپیئن آف چیمپیئن 2026 پاکستان آرمی ٹیم، چیمپیئن کوچ استاد نصیر جٹ دی ٹیم دے کھاتے کردا ہویا وادھا۔ دوئے پاسے آ گیا جی، رجھارے دی دھرتی اے، گرو دا وڈا ناں، استاد عبدالخالق ٹوڈی، اوہدا شاگرد آ جی، رانجھیاں دا منڈا، مانی مہر رجھارے والا۔ دوئے پاسے پہلی کبڈی پاؤن واسطے ودھیا احمد ناسی والا، توصیف گجر، چاہ سٹوپر، اوہ لگے جنو جٹ 518 والا، جنو جٹ 518 والا اور مانی مہر رجھارے والا پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ شکیل جٹ لدھیانیاں دوئے پاسے تیار کبڈی پاؤن واسطے۔ جی شکیل جٹ لدھیانیاں جٹ آ، جٹاں دی گود آ۔ چل وی نوجوانا، بول ذرا دھاوا، لہندے پنجاب چ وسن والے جٹ والا مال کردے لدھیانے جٹ۔ اور ایدھر اگے چار جاپھی ویکھنا پئے گا۔ علی عبداللہ کالو جٹ، علی نورے دا یار، فیصل جٹ وی مان کردا۔ ایدھر استاد اچھی ٹائیگر مان کردا دیکھدا، اپنے سمیں دا سٹار کبڈی کھلاڑی دا متر دیکھدا بائی جی، دھن دھن کرواؤندا ہویا۔ منڈے نے کل وی کوکے جڑے آ، اج وی دھن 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 ہو گئی۔ بھئی تاڑی نہیں، تاڑا آن دیو۔ ٹوبے والیو، اگر راضی اے تے تاڑی ٹکا کے مار دیو۔ دیکھنا منڈے نے ودھیا سٹاپ کیتا۔ ایدھر دیکھنا منڈا عمر جٹ، پنڈ منڈے دا 290، جٹاں دا پت دیکھنا کھیڈ میدان دے وچ اور لائیو جڑے ہوئے تمام بائیاں دا دھنواد کردے، لہندے چڑھدے پنجاب چوں۔ اور ایدھر دیکھنا کنی والا منڈا احمد، احمد 79 والا، 79 والا، 79 والا ٹرائی کردا ہے، لیکن پوائنٹ دیکھنا عمر 290 والا فلاں چ پوائنٹ the وادھا کر گیا۔ جٹ نے کیتا پوائنٹ the وادھا۔ دوئے پاسے آ گیا محمد شکیل ٹوکا، 339 کجلے، نویں لاہور دی دھرتی، تحصیل گوجرہ، ضلع ٹوبہ۔ آ دیکھ ذرا شکیل ٹوکا، علی نورے دے بھائی نوں ٹچ ماریا۔ علی عبداللہ کالو، پوائنٹ ایس ویلے شکیل ٹوکا جوڑدا ہویا۔ اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی قادر آباد تحصیل گوجرے دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی جانی اندرا، رجاڑے دی دھرتی، تد عبدالخالق ٹوڈی دا شیر دوئے پاسے پولے پولے پمپ دھردا ہویا۔ وزنی کبڈی کپاں دے وچ منگ اے اس کھڈاری دی۔ جانی مہر رجاڑے والا، اک کنی احمد ناسی والا، دوئی کنی جنو جٹ، وچالے توصیف گجر اور نال میاں طیب مقبول پور والا۔ 400 توں اپر کھڑے آ۔ اوہ لگا ای احمد ناسی والا، کچا پٹیاں اور پوائنٹ ایس ویلے قادر آباد تحصیل گوجرے دے کھاتے۔ منڈا وادھا کردا ہویا، چیمپیئن کوچ 2026 پاکستان آرمی ٹیم کوچ، تد شیرے قادر آبادی دی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا علی شیر چٹھا۔ علی شیر چٹھا۔ 147 چٹھیاں دا چک، نویں لور والا منڈا دوئے پاسے۔ اوہ لگے سبحان باجوہ، 321 سیوکے والا، پر پوائنٹ ایس ویلے علی شیر چٹھا بولدا ہویا۔ اور بھائی باجویاں نوں پیار آ، باجویاں نوں لو you truck بھر کے۔ ٹوبہ ٹیک سنگھ چ وسن والے باجویاں نوں لو you truck بھر کے، رب سدا سلامت رکھے۔ بہت پیار کردے ساڈے نال، ایہناں دا شکریہ۔ لو مانی رجانے والا آ دیکھ رہیا منڈا، ایہدے گرو نے بہت تگڑی کبڈی کھیڈی، استاد عبدالخالق ٹونی، 290 والا انٹرنیشنل سابقہ کبڈی کھلاڑی، اوہدا شاگرد آ۔ بحرین دی دھرتی چ منڈا کوکے جڑ کے آیا، اسلم سیٹھی دا پت۔ چل وی نوجوانا، اور دیکھ رہیا دوجے پاسے منڈا ٹرائی کردا ہویا، سامنے ہویا بھاج نا بھاج ملاندا ہویا۔ اکو طرح دیاں نکراں، اکو طرح دے قد کاٹھ، کھچ تے گیا منڈا، لیکن پوائنٹ مانی رجانے والے دا، پوائنٹ the کردا ہویا وادھا۔ اور دوجے نمبر تے دیکھ رہیا منڈا کبڈی پائے گا، لدھیانیا جٹ۔ چل وی نوجوانا، پا کبڈی، شکیل دا وارا، اگے چار جاپھی، منصور جٹ ورگے سٹار۔ اور نال نال دیکھ رہیا باجویاں برادری دا پگ کھڑا منڈا، دھن دھن کرواؤن واسطے۔ اور ویکھنا پئے گا کیہڑا منڈا ٹرائی کرے گا، کیہڑا کرے گا بلے بلے۔ آ دیکھ رہیا عثمان باجوہ، باجوہ ٹرائی کر گیا، کھچ پٹ گیا، قینچی ماری ہوئی کہ سپنے وچ مینوں ماہی ملیا، گل وچ باہلیاں بانہاں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ عمر جٹ 290 والا، ساہی برادری دا ببر شیر پت، 290 دی دھرتی اے۔ تد اچھی ٹائیگر باجوے دا شاگرد، کھیلے باجوے دا ویر بھائی ایس ویلے بولدا ہویا دھاوا۔ عمر جٹ 290 والا، احمد ناسیے نوں ٹچ ماریا، اک ٹچ ماریا، پچھے کیتا، پوائنٹ ایس ویلے عمر جٹ 290 والا جوڑ لایا اپنے کلب دے کھاتے۔ محمد شکیل ٹوکا دوئے پاسے آ گیا، پولے پولے پمپ دھردا آیا شکیل ٹوکا۔ رات سماں دھرتی ٹوبے دی اے، کبڈی دی جاگ لگی اے۔ جناب گورنمنٹ آف پنجاب سپورٹس ڈپارٹمنٹ ضلع کونسل دیاں محنتاں دے نال ایدھر شکیل ٹوکے نے پوائنٹ جوڑیا جی اپنے کلب دے کھاتے۔ قادر آباد چیمپیئن کوچ دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ دوئے پاسے آ گیا جانی مہر، جانی اندرا، رجاڑے والا دوئے پاسے بولدا اے دھاوا۔ تد عبدالخالق ٹونی دا شیر کہ گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ، تگڑے گرو دا تگڑا چیلا ایس ویلے کبڈی پان واسطے ودھیا۔ اگے جنو آ، احمد ناسی آ، او لگا ڈبل ٹچ اور پوائنٹ ہو گیا جی ایس ویلے جانی اندرے دا، پوائنٹ ہو گیا جی ایس ویلے تحصیل ٹوبہ آزاد کبڈی کلب دا۔ فرق ریاض کاں۔ جی، اگلی کبڈی پاؤن واسطے نوجوان کھیڈ میدان دے وچ بالکل تیار بر تیار۔ چل وی نوجواناں، پا کبڈی کہ ساڈی قسمت نوں لگے جندے آ، اسیں محنت دے نال کھولاں گے، ساڈی چپ ای چپ کراؤ گی، اسیں سماں آن تے بولاں گے، اسیں سماں آن تے بولاں گے۔ آ دیکھ رہیا منڈا سمیں دی قدر کردا ہویا اور پہلے 15 سیکنڈاں دے وچ منڈا پوائنٹ the کردا ہویا وادھا۔ اور اگلی کبڈی پاؤن واسطے نوجوان بالکل تیار بر تیار، شعلے شعلے پمپ دھرن واسطے نوجوان عبدالرحمن مانی، مانی رجانے والا کھیڈ میدان دے وچ آ۔ منڈے دی کبڈی نوں ضلع ٹوبہ بہت پیار دیندے آ، رجانے والے مان کردے اس کھلاڑی تے۔ چل وی نوجواناں، پا دے کبڈی، ایہدے گرو دا ودھیا نام ہویا، ایہہ منڈے نے بائی جی کوکے جڑے آ۔ چل وی نت میداناں چ ٹاپ the kabaddi پاؤن والا۔ اگے احمد ناسی والے نے ٹرائی کیتی، لیکن پوائنٹ ہو گیا مانی رجانے والے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان شکیل، سوہنا قد کاٹھ، سوہنا جثہ، چاراں جاپھیاں وچ بولدا ہویا دھاوا کہ امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، چڑھی کماد دی ریس نہ کوئی، جے نہ لگے تیلا۔ منصور جٹ سامنے ہویا، کھچ پھڑن دی کوشش کیتی، لیکن پوائنٹ ریڈر the. پر شکیل ٹوکا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ عمر جٹ 90 والا دوئے پاسے آ گیا جی۔ جٹ 90 والا دوئے پاسے بولدا ہویا دھاوا۔ عمر جٹ اور دوئے پاسے جنو جٹ آ، میاں طیب آ، احمد ناسی آ، چاس تہذیب گجر آ، چاس توں اپر کھڑیا جی قادرآباد چیمپیئن دے۔ آؤ لگے جنو جٹ، 518 والا جٹ دا۔ عمر جٹ، پوائنٹ حاصل ہو گیا جی عمر جٹ دے کھاتے۔ علی شیر چٹھا دوئے پاسے آ گیا کبڈی پان واسطے۔ علی شیر چٹھا استاد امتیاز سوارے دا شاگرد، دوئے پاسے بولدا ہویا دھاوا۔ سبحان باجوہ اک کنی، علی عبداللہ کالا دوئی کنی، منصور جٹ، غلام رسول سوہلا، آؤ لگے سبحان باجوہ تاں علی شیر چٹھا، سبحان باجوہ تاں علی شیر چٹھا۔ چل وی چل، جنہوں رب دیوے، تینوں رب دیاں رکھاں۔ مہد کالا، آل آف یوکے، پوری ٹھٹھ لے رہیا کبڈی دی۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے علی شیر چٹھے دا۔ جانی مہر، رجاڑے دی دھرتی والا بولدا ہویا دھاوا ایس ویلے۔ جی، جانی مہر، جانی اندرا وی کہندے، مہر پرویز دی اکھ دا تارا۔ منڈا بہت تگڑی کبڈی پاؤندا، ویٹاں دی کبڈی دے وچ اتلے لیول تے منگ کیتی جاندی۔ عبدالخالق ٹونی نوں سپیشل فون آندے وی آہ منڈا ساڈی ٹیم ولوں کھلا دیو۔ چل وی اندریا، بول ذرا دھاوا۔ رائیں برادری دا پت کھیڈ میدان دے وچ سوہنے سوہنے پب دھردا ہویا۔ اگے احمد ناسی والا، لیکن 2 نمبر توں منڈے نے دیکھ رہیا ٹرائی کیتی آ۔ سامنے ہویا، قد وی برابر آ، ایج وی سیم سیم، لیکن جانی اندرا نہیں پھڑ ہوندا بئی۔ جانی واسطے تاڑی مار دیو۔ جانی جے کتے بازی مارے، ٹوبھا پورا راضی ہو جو تیرے تے۔ امر سپ ذرا منڈا بہت تگڑی بازی لاندا اور دیکھ رہیا دھن دھن والا ماحول بنیا ہویا۔ اور جناب ساڈی اکھ دے تارے، جناب ساڈے نال محبت کرن والے متر، سدا بہار پروموٹر، غریباں دے دلاں چ وسن والی شخصیت، جناب اے سی ٹوبھا میرے سٹیج دی زینت، جناب دا شکریہ، بڑی مہربانی۔ جناب عثمان جٹ صاحب اور انہاں دے نال پوری سنگت، مبارک علی ماکھا جٹ جی، رانا افضل صاحب، یاراں دے یار، متراں دے متر، میچ دی پوری چس سواد لیندے ہوئے۔ اور استاد اشی ٹائیگر باجوہ، اور میں پہلاں وی گل کیتی، ٹوبھے والے باجوے ہمیشہ محبتاں ونڈن والے متر آ، بہت پیار کردے کبڈی دے نال۔ اور لائیو جڑے ہوئے متراں دا دھنواد آ۔ اج دا ودھیا ماحول، اج ضلع ٹوبھا بھائی جی پورے دیکھ رہیا ٹھاٹھاں مار رہے نیں۔ ویکھ، اونے کھلاڑیاں دے زور نہیں لگدے جنے کوچاں دے زور لگدے آ۔ دوواں پاسے کوچ دس رہے اپنیاں ٹیماں نوں، بالکل سکھیا دے رہے آ، کیونکہ چیمپیئن دا لقب آ، ایہہ جیہڑی جت دا ناں جیہڑا ہوندا اے، ایہہ بہت جیہڑا کجھ کرا دیندا اے۔ ایہہ جت جیہڑی، ہار برداشت بہت اوکھی ہوندی اے۔ ایہہ چیمپیئن دا لقب کل کیہدی ہک چ جڑدا اے، چیمپیئن دا تاج کیہڑے کوچ دے سر تے سجدا اے، ایہہ کل پتہ لگنا اے، ایہہ کل سماں دسے گا۔ جت ہار رب کول اے، جوڑ برابر، ٹیماں برابر دیاں، اور انشاءاللہ کل چیمپیئن دا لقب 2026 ٹوبھے دی دھرتی دے اتوں کیہڑی ٹیم دے حصے جڑدا اے، ایہہ رب نوں پتہ اے۔ شکیل ٹوکا تیار اے کبڈی پان واسطے۔ ٹوکا پیار نال کہندے آ، محمد شکیل ناں کہ اچا لما گبھرو دلیر لگدا۔ بھابی نے منڈا منکوڈی دا پلیئر لگدا، اچا لما گبھرو دلیر لگدا۔ ایہہ دلیر ماما دے دلیر پت، اودھر منصور جٹ، فرخ ریاض کالو دے شاگرد نوں، آہ منڈے ٹچ ماریا اور پوائنٹ ایس ویلے شکیل ٹوکے نے اپنے کلب دے کھاتے جوڑیا۔ آ گئے مانی مہر کہ بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، تاں روز روز آؤندے نہیں او فنکار جگ تے۔ ساڈا لکھ سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ ساڈا لکھ سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ سپر سٹاراں دی دھرتی اے، ٹوبھے دی دھرتی نوں بلونگ کردا منڈا، رجانا شہر آ۔ اور پوائنٹ ایس ویلے مانی مہر دے کھاتے۔ شکیلا جٹ لدھیانیہ کہ جے توں کڑی دلی شہر دی، میں وی جٹ لدھیانے دا۔ جے توں مٹیار دلی شہر دی، میں وی جٹ لدھیانے دا۔ لدھیانیہ جٹ اور سولا باجوہ، او سبحان باجوہ، او لگ گیا فیر، لگاتار تیسرا جپھا کر رہیا اے سبحان باجوہ ایسے ہی کھڈاری نوں۔ سبحان باجوہ اور شکیلا جٹ، پوائنٹ ہو گیا جی ایس ویلے جناب باجوے دا۔ اک واری تاڑی مارو باجوے لئی، ٹوبھے والے، تہاڈا اپنا پتر اے، اک واری تاڑی مارو باجوے لئی وی۔ جی، سلطان محمود سدھو صاحب جناب سٹیج تے موجود، جناب دا شکریہ، بڑی مہربانی۔ بول نیوز دے ساڈے جناب اونر سٹیج تے موجود، جناب دا شکریہ، بڑی مہربانی۔ ڈی ایس او جمیل صاحب، اس جناب ساڈے ٹوبھا دے مہان متر جو پوری میچ دی چس سواد لیندے ہوئے، جناب دا شکریہ، بڑی مہربانی۔ لو آہ دیکھ رہیا منڈا 290 والا، آہ دیکھ رہیا لا کے کے مار رہیا جداں پٹھان ٹرک توں بسترا لاہ کے ماردا۔ صدقے نوجواناں، سامنے ہویا، بیڑی پھڑدا ہے، لیکن دوئے پاسے عمر اور استاد اچھو ٹائیگر دے کول ٹریننگاں اور دیکھ رانے وقاص دا اور یار بیلی متر پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے علی شیر۔ چل وی نوجواناں، پا کبڈی، خوبصورت نام۔ اگے جناب چار جاپھی، ویکھنا پئے گا۔ نا، نا، کیا کر رہے میری بلبل، میری پارو؟ ڈبل ٹچ، پوائنٹ ریڈر دا۔ آتی لمبڑ نے آکھیا ٹچ ہو گیا اور پوائنٹ حاصل ہو گیا جی علی شیر چٹھے دا۔ اگلی ریڈ تے کیہڑا منڈا آؤگا جی؟ مانی مہر اگلی ریڈ تے بولوگا دا ویسے میں۔ مانی مہر جانے والا، تاں عبدالخالق ٹوڈی دا شیر، مانی مہر جانے والا۔ چل وی منڈا رائیاں دا بولدا تاں ویسے میں۔ مانی مہر کے چڑھ چڑھ ریڈاں پاوے، مار مار ہلے، پنڈ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پت ہے پنجاب دا تے ماں دا یلانا، جمے کیہڑا ذرا پار ایندا چلے، جمے کیہڑا ذرا پار ایندا چلے۔ مانی مہر دا پار کیہڑا سٹوپر چلدا اے۔ آؤ لگا ایس سمیں ماتا 85 والا اور پوائنٹ حاصل ہو گیا جی مانی مہر دے کھاتے۔ شکیل ٹوکا دوئے پاسے آ گیا، شکیل ٹوکا دوئے پاسے پب دھردا ہویا دھرتی ماں دے اتے اور سامنے چار سٹوپر اے، اک تے اک ہے ودھ زہریلا۔ کیہڑا سامنے ہوندا اے؟ منصور جٹ ہوندا اے یا علی عبداللہ کالو؟ اور دیکھ شرا غلام رسول، سبحان باجوہ، چار سٹوپر آ جی چوہاں دے وچوں۔ او لگا ایس سمیں، پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ جی زندہ باد جی۔ دیکھ رہیا بائی جی، اج کوکے جڑ ہوئے آ، دھن دھن ہوئی آ۔ اور علی بھائی، ایہہ مان والی گل آ، بھاگاں والی گل آ کہ ضلع ٹوبے واسطے بائی ایہہ ایونٹ ایہناں نوں نصیب ہویا، کیونکہ پلیئر بڑے راضی آ، کوچ بہت راضی آ۔ جانی اندرا کھیڈ میدان دے وچ کبڈی پا رہیا، جانی اندرا۔ چل وی نوجواناں، پا کبڈی۔ کہ کردے ہن سیانے گلاں، کدے وی کٹیے نہ، لوڑ پین توں یاراں توں کدے پاسا وٹیے نہ، گھر والی دا پیار کدے نہ ونڈیے ہوراں نوں، او دھیاں بھیناں سب دیاں سانجھیاں، کدے نہ پرکھیے توراں نوں۔ ریفری دا فیصلہ حتمی ہوئے گا۔ حاجی عبدالباہر رندھاوے دی مثل کہ پوائنٹ ریڈر دا، پوائنٹ جانی اندرے دا۔ ریفری دا فیصلہ حتمی ہوئے گا جی۔ جی۔ ریویو دی منگ جیہڑی اے، قادر آباد تحصیل گوجرے ولوں کر سکدے آں، اوہدا فیصلہ ساڈی جیوری، ساڈی کمیٹی کرے گی۔ مہربانی جی، گراؤنڈ کلیئر رہن دیو۔ اگلی کبڈی پاؤ جی، کبڈی پاؤ، مہربانی۔ کہ جد سجدا کبڈی دا میدان تے سیر سیر لہو وہدا، جدوں کچھے پوندے ہے گبھرو جوان تے سیر سیر لہو وہدا۔ پیرا فورس دے جواناں دا شکریہ، پنجاب پولیس والے متراں دا شکریہ، ریسکیو 1122 پورے عملے دا شکریہ، بڑی مہربانی۔ ستھرا پنجاب، ایہہ اوہ بھائی آ جنہاں نے اس ایونٹ دے وچ ساڈے نال موڈھا جوڑیا۔ میں جناب اپنی طرفوں اور اپنی پوری کمیٹی دی طرفوں ایہناں دا دھنواد کردے، کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم، زندہ باد، زندہ باد۔ اج بھائی ہو رہی علی بھائی کبڈی دی جت۔ اج کبڈی دے ودھا واسطے جو ساڈے جناب ڈی سی ٹوبہ، ساڈے اے سی ٹوبہ، ڈی ایس او جمیل صاحب نے محبت دتی، مان دتا، پروٹوکول دتا ساڈے جناب ضلع ٹوبے دی کبڈی نوں۔ انشاءاللہ ایہہ لہندی دنیا تائیں ایہہ پیار، ایہہ محبت سلامت رہے گی جی۔ عوام ای بڑی سی بھا جی۔ ہاں؟ میں کی کرنا، میں نئیں بہندا، مینوں پتہ وا۔ جی، جیہڑا مسئلہ کلیئر کرو، مہربانی، میچ جلدی شروع کرواؤ جی۔ اور سٹیج تے بیٹھے پردھان، ساڈے مکھ مہمان، اوہ شخصیت جنہاں نے ہمیشہ گراؤنڈ دے نال پیار کیتا، محبت کیتی، نوجواناں نوں تھاپڑاں دین واسطے جناب میرے سٹیج دا ہار تے شنگار بنے ہوئے اور پنجابی ورثے دے نال محبت کرن والے متر، پنجابی بولی نوں پروموٹ کر رہے نیں، پنجابی کھیڈاں نوں پروموٹ کر رہے نیں۔ میں جناب دا شکریہ ادا کراں گا اچے جیہے طور تے اور اپنے ضلع ٹوبہ ٹیک سنگھ دی عوام دا شکریہ ادا کراں گا جو تشریف لے کے آئے، ساڈا مان ودھایا، محبت ودھائی۔ مخلص انسان، مخلص شخصیت ضلع ٹوبہ ٹیک سنگھ دی جو جناب مان دے رہے نیں، محبت دے رہے نیں۔ میچ شروع کرواؤ جی۔ جی، کبڈی پاؤ جی۔ بھائی واحد، فیصلہ کرو جی۔ اوہ پوائنٹ جاپھی دا جی۔ ریویو والا پوائنٹ جیہڑا اے اوہ سپر لائن دا جی، تحصیل گوجرہ خادم آباد دا جی، جیہڑا ریویو والا پوائنٹ اے، ٹھیک اے جی۔ ریویو والا پوائنٹ جیہڑا تحصیل، ریفری جیوری دا فیصلہ کہ تحصیل گوجرے دا، خادم آباد دا۔ واٹر بریک اے جی، واٹر بریک دے، ایہہ بھائی بہت واٹر بریک ہو گئی اے۔ ایہہ نمبر وی دسو جی کنے کنے نیں، آتی تھوڑا سائیڈ دیو۔ ایہہ مینوں لگ رہیا جی 15 پوائنٹ آزاد کبڈی کلب دے نیں۔ تھرڈ پوائنٹ وی نظر آؤن دیو بھائی۔ 13 پوائنٹ خادم آباد تحصیل گوجرہ، 15-13۔ پہلی واٹر بریک، دوسرا سیمی فائنل میچ۔ جناب استاد راشد جٹ جی ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ 13-15 دا جو مقابلہ کھیڈیا جا رہیا ایس سمیں گراؤنڈ دے وچ۔ جناب دوسرا سیمی فائنل، جیہڑی جتے گی کل منشے گجر دے نال فائنل کھیڈے گی۔ اور علی بھائی، کچھ وی ہو سکدا کیونکہ ہلے یار میدان چ نیں، ہلے تیر کمان چ نیں، کچھ وی ہو سکدا۔ 2 نمبر دی بت آ، لیکن بت کوئی نہیں کہ ستیاں میں رہنا تے ماں نے جگاؤنا۔ ارسلان بھائی، ستیاں میں رہنا تے ماں نے جگاؤنا، سورج دا واہ واہ سیکا وی لانا، اٹھ کے سکولاں دی کرنی تیاری، کتے ہونی چھٹی ادھی، کتے ہونی ساری۔ او لکڑ دی تختی نہ بستے چ پینی، او گاچی دی ڈھیلی وی چیتے نہ رہنی، او کالی سیاہی جا کے ہٹی توں لینی، ستولاں تے جانا تے ٹاٹاں تے بہنا، یاراں دی کوڑی تاں مٹھی وی سہنا۔ جی کبڈی پاؤن واسطے نوجوان علی شیر چٹھہ، چٹھے برادری دی پگ دیکھ رہیا نوجوان، کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ اگے چار جاپھی، ویکھنا پئے گا کیہڑا نوجوان ٹرائی کرے گا، کیہڑا نتھ پائے گا۔ دیکھ رہیا عثمان باجوہ، آیا صدقے باجویا، باجویا دھن دھن کروا چھڈی۔ بہہ جا بہہ جا کروا رہیا منڈا، کجھ پڑھدا ہے، گڈ پڑھدا ہے، لیکن پوائنٹ ریڈر the, point ہو گیا دھاوی دے کھاتے، پوائنٹ ریڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے سیٹھیاں دا پت۔ مانی مہر جانے والا دوئے پاسے آ گیا۔ مانی مہر جانے والا دوئے پاسے بولدا ہے دھاوا۔ اج کل نویں پنیری دے ریڈراں دے وچ پورا چڑھت والا ناں ہے۔ ہر وڈے کپ دے پاکستان دے وچ کھیڈ رہیا ہے۔ مانگس کھڈاری دی مانی مہر جانے والا۔ اگے چار سٹاپر کھڑے آ، اک کنی رانا حماد 85، دوئی کنی احمد ناسی والا۔ اوہ وی نہیں پھڑی احمد ناسی والے نے۔ پر رجانے والا اج ٹکرے دے موڈ چ ہے نہیں۔ رجانے والا اج رکنے چ موڈ چ ہے نہیں۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں مانی دا۔ شکیل ٹوکا دوئے پاسے آ گیا۔ شکیل ٹوکا دوئے پاسے۔ او لگائی علی عبداللہ کالو، علی نورا جٹ شہید۔ جناب اوہدا بھائی محسن جٹ کالو دا بھائی لگا، پر پوائنٹ ایس سمیں ہو گیا جی شکیل ٹوکے دا۔ اور اگلی ریڈ پاؤن واسطے دیکھ رہیا منڈا 290 والا کھیڈ میدان دے وچ بالکل تیار بر تیار کہ پیسہ رکھی دا نہیں کدے وی دکاندار دا، پتہ عزتاں دا لگ جاندا خاندان دا۔ اپنے ہی بال کے سدا آپ سیکیے، دوغلے بندے نوں یارو دوروں متھا ٹیکیے۔ جنو جٹ، جنو جٹ، جٹ جٹ جٹ، صدقے صدقے۔ اکھ لڑ جے تے دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ جنو جٹ کر گیا چڑھائی، کر گیا چکے جام۔ بھئی تاڑی مارو جنو جٹ لئی۔ کہندا نا سون بھادوں the but کی ہوندا، توں کی جانے جٹ کی ہوندا، توں کی جانے جٹ کی ہوندا۔ جنو جٹ 518 والا دھوڑا پٹدا ہویا، پوائنٹ دا وادھا کردا ہویا اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں علی شیر چٹھہ، جناب 347 چٹھیاں دا چک ہے اور ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا جی ایس سمیں علی شیر چٹھے دا، پوائنٹ ہو گیا جی ایس سمیں قادر آباد تحصیل گوجرے دے کھاتے۔ اب نمبر والے پیلی شرٹ والے آپاں تھوڑا سائیڈ تے رہیا۔ اور علی بھائی، ادھروں فیر نکلیا منڈا مانی۔ تھلڑے نمبر نال لکے ہوندے آ۔ مانی رجانے والا، رجانے دا شملہ اچا کرن والا منڈا عبدالرحمن سیٹھی دی اکھ دا تارا۔ چل وی مانی رجانے والا، کہ تینوں عزتاں بخشیاں رب سوہنے، سب مانی مانی کہندے نیں۔ میں جا کے ویکھیا ہر تھاں تے، تیرے ناں دے رولے پیندے نیں۔ جد ریڈ پاون لئی آویں گا، سب تیرا رستہ ویہندے نیں۔ تیری پیندی ریڈ نوں ویکھن لئی اک دوجے دے نال کھہندے نیں۔ ہاں، تیری پیندی ریڈ نوں ویکھنے لئی اک دوجے دے نال کھہندے نیں۔ شکیل ٹوکے دی وی وڈی منگ اے وڈیاں کلباں دے وچ۔ اور پوائنٹ ہو گئے 17-17 برابر۔ قسم لگے، تاڑیاں مارو یار۔ 17-17 پوائنٹ ہو گیا برابر۔ ٹوکے ٹچ ماریا گرامر سکولے نے اور لمی بھاج دا گھوڑا، 17.5 7-7 فٹ دا تاں جمپ آ جاندا۔ اور پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب شکیل ٹوکے دا۔ جانی ادھر رجاڑے والا دوئے پاسے آ گیا۔ جانی مہر رجاڑے والا دوئے پاسے دھاوا بولدا آیا گراؤنڈ دے وچ۔ اک کنی چنو جٹ اے احمد ناسی والا، دوئی کنی اے میاں طیب رانا حماد 85 والا، 400 توں اپر کھڑے اے۔ آہ لگا ای رانا حماد بھانا 85 والا، رانے بابر دا شاگرد، 285 پنڈ اے۔ اور باہاں کھلاریاں، پوائنٹ ایس سمیں جانی ادھرا جوڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ اور علی بھائی، شیر جتھا دوئے پاسے آ گیا۔ ٹوبے والیاں نوں ایہہ وی دسیے، اپنے مہماناں نوں ایہہ وی دسیے، اک گرو دے دو چیلے بھائی ایس کلب ولوں کھیڈ رہے، آزاد کبڈی کلب ولوں۔ عبدالخالق ٹونی دے دو انمولے ہیرے، اک مانی رجانے والا، دوآ جانی ادھرا۔ چل وی ادھر دیکھ لا علی شیر کھیڈ میدان دے وچ۔ آ منصور جٹ، صدقے جٹا، صدقے جٹا، بھاویں پنڈ دے وچالے چوکی آ، جٹ پٹھیاں کماں دا شوقی آ۔ ہاں، ایہہ بھائی ایہدے گرو دا بہت وڈا ناں سا فرخ ریاض کالو۔ استاد فرخ ریاض کالو جٹ اور بھائی عدنان دھانا جٹ، جناب دی محبت نوں سلام۔ اور جناب سٹیج تے بیٹھے ہوئے میرے مکھ مہمان، ہر پھل دی اپنی خوشبو، پوری چس سواد لیندے ہوئے۔ آ گیا مانی، مانی رجانے والا کھیڈ میدان دے وچ۔ کہندے آہ منڈے دا پکا نمبر ہوندا، ہر کبڈی چ نمبر کلیئر کرن جاندا۔ اگے دیکھ رہا احمد ناسی والا کھڑا، چنو جٹ کھڑا اور ادھر 2 نمبر توں منڈے نے ٹرائی کیتی، لیکن پوائنٹ مانی، مانی رجانے والا، عبدالخالق ٹونی دا شیر، شہزاد سونی دا متر اور بھائی شہزاد چیمہ پنجاب پولیس والے دا یار۔ ہاں جی، شکیل ٹوکا دوئے پاسے آ گیا۔ اودھر مانی مہر رجانے والا دھوڑاں پٹ رہیا، ایدھر شکیل ٹوکا سیرا کرا رہیا۔ کیہڑا لگدا جی ایس سمیں؟ آہ دیکھ لگا ای علی عبداللہ کالو، 325 ظلماں دی دھرتی اے، کالواں دا سار پت، علی نورے دا ویرا۔ آہ دیکھ شیرا شکیل ٹوکا، آئے ہائے، او صدقے! پوائنٹ کتھا جی؟ پوائنٹ کالو دا، تاڑیاں مارو یار۔ علی عبداللہ کالو پوائنٹ the کردا ہویا وادھا ایس سمیں۔ جناب آزاد کبڈی کلب تحصیل ٹوبہ، عبدالخالق ٹونی جی، چھاڈی رندھاویا، آسا فرخ ریاض کالو جی پوری ٹھٹھ لے رہے آ اور اپنے کھڈاریاں دی کھیڈ دا۔ اچھی ٹائیگر باجوے دا شاگرد دوئے پاسے آ گیا۔ عمر جٹ، 290 پنڈ والا جٹ، آہ لگا ای شکیلا جٹ تاں عمر جٹ، شکیلا جٹ تاں عمر جٹ۔ اک شکیلا جٹ بندے مار 320 دی دھرتی تے ہویا، جیہدا لہندی دنیا تک ناں رہنا۔ ایہہ بس جٹ 200۔ پیار نال، پیار نال۔ کجھ نہیں ہویا، کجھ نہیں ہویا۔ چلو واپس چلو جی۔ اور چل وی اگلی کبڈی پاؤن واسطے نوجوان کھیڈ میدان دے وچ علی شیر، جٹیاں دا پت کھیڈ میدان دے وچ کہ ڈونگھیاں دے تارو سی کنارے مار کے، کلے کارے چنگے سی سہارے مار کے، ویریاں دی کیتی نہیں ہوکا پرواہ، سانوں ساڈے جان توں پیارے مار گئے۔ صدقے نوجواناں، منصور جٹ نچ نچ ویر ویر ٹوپ دے جپھے ماردا ہویا، فیر پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ استاد عبدالخالق ٹونی، ذیشان شانی رندھاوا، استاد اچھو ٹائیگر صاحب پورا مان کردے ہوئے نوجواناں تے تھاپڑاں دیندے ہوئے، محبت دیندے ہوئے اور سٹیج تے بیٹھے ہوئے ساڈے ایدھروں وی لے، مہد کالو یو کے، ہر جپھا منصور جٹ دا 5000 دا۔ مہد کالو یو کے، ہر جپھا منصور جٹ دا 5000 دا۔ اودھر دیکھ شیرا، کبڈی تے آ گیا منڈا فیر ایس سمیں مانی مہر رجانے والا۔ مانی مہر رجانے والے نوں کیہنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلا پوندا آوے، جیویں مست شرابی، جیہنے ایہدا دھکا کھانا، پہرا دین ای رہنا۔ وڈے وڈے بن گئے بھائیو، اوکھا مانی نال کھہنا۔ مانی جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے پوائنٹ the کردا وادھا۔ دوئے پاسے مانی ناسی والا، پیرو کاڈر دا شاگرد دوئے پاسے کبڈی پاؤن واسطے ودھیا۔ اگے آتی لمبڑ، اگے کھڑا جی نال منصور جٹ، سبحان باجوہ لگیا جی، سبحان باجوہ، مانی ناسی والا۔ اک پاسے بہت تجربہ اے، دوئے پاسے جوانی اے، جوانیاں دے بھیڑ اے۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی، مانی ناسی والا جڑدا ہویا تحصیل گوجرہ، قادرآباد کبڈی کلب دے کھاتے منڈا بہت سوہنے پوائنٹ the کردا ہویا وادھا۔ سو ہاف ہو گیا جی۔ پہلے ہاف دے نمبر دسو جی، پہلے ہاف دے ایہہ نمبر کلیئر نیں جی۔ اک منٹ سائیڈ تے ہو فیر۔ آزاد کبڈی کلب پوائنٹ 24، تحصیل ٹوبہ پوائنٹ 24، گوجرے دے دسو جی، اور تحصیل گوجرہ قادرآباد پوائنٹ 19۔ تاڑیاں مارو جی، 5 پوائنٹ تحصیل ٹوبے دے ایس ٹائم اتے اے، 19 جناب 24 دا مقابلہ۔ پہلا ہاف، دوآ سیمی فائنل میچ شہید فٹ بال سٹیڈیم ٹوبہ ٹیک سنگھ دی مہان دھرتی دے اتے۔ اور پانی پہنچدا کر دیو آفیشلاں لئی وی گراؤنڈ دے وچ اور دوواں ٹیماں لئی وی۔ سو 19-26، ہجے کجھ وی ہو سکدا اے، ہجے کجھ وی ہو سکدا اے۔ دوویں ٹیماں بالکل زور مار رہیاں نیں۔ تالی پائی گئے ضلع ٹوبے واسطے بڑی مان والی گل آ، کیونکہ سارا ٹوبہ اکٹھا ہویا، ایہہ گل کرنی وی ضروری آ۔ حاجی عبدالباہر رندھاوا صاحب، اک واری ہتھ کھڑا کرو۔ ایہہ ساڈا آ باہر رندھاوا، اوہ آ جیہڑا بحرین دا ٹور کر کے آیا، انٹرنیشنل میچ ریفری اے، ساریاں نیشنل کرائیاں، اک واری تاڑی مارو۔ اور ایہدے نال جناب ساڈے بھائی وسیم آ پیر محل توں، وسیم بھائی ہتھ کھڑا کرو۔ آہ ساڈا بھائی جیہڑا نیشنل کروا کے آیا، اک واری بھائیاں واسطے تاڑی مار دے، بہت ودھیا ساڈے میچ ریفری والے آ، رب سوہنا ایہناں نوں سلامت رکھے۔ جداں نا چاند ڈرائیور توں بغیر گڈی نہیں چل سکدی، ایداں ریفریاں بغیر کبڈی وی نہیں چل سکدی۔ ایہہ ریفری ڈرائیور ہوندے آ ساڈی ایہہ کبڈی والی گڈی دے۔ اللہ پاک ایہناں نوں تندرستی والی زندگی دیوے۔ لو جی، میچ دوئے ہاف چ شروع ہون لگا۔ 26-19 دا مقابلہ، دوآ ہاف، دوسرا سیمی فائنل میچ شہید فٹ بال سٹیڈیم دی دھرتی دے اتے۔ منڈا راجاں دا بولدا دابا ایس سمیں مانی مہرجانے والا، احمد ناسی والا اک کنی آ، توصیف گجر دوئی کنی آ، جنو جٹ وچالے کھڑا، نال کھڑا جی میاں طیب مقبول پور والا۔ کیہڑا لگدا اے؟ اوہ لگے جنو جٹ 518 والا۔ آ جاندا ای ایس سمیں مانی مہرجانے والا پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی شکیل ٹوکا، 339، کجلیاں دی دھرتی والا، بولدا اے دابا شکیل ٹوکا۔ پورا قد، پورا کاٹھ اور کبڈی پا رہیا اے۔ سامنے چار لائے اے۔ اوہ لگا ای منڈا لمبڑاں دا، آتی لمبڑ لگا۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی ایس سمیں شکیل ٹوکے دا۔ ڈبل ٹچ، منظر لمبڑدار دا بھائی لگا سیگا، پر پوائنٹ ایس سمیں شکیل ٹوکا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ عمر جٹ 290 والا اگلی ریڈ تے آ گیا جی۔ عمر جٹ جی، 290 والا۔ جٹ، پنڈ ہے 290۔ چل وی نوجوانا، پا کبڈی۔ ایدھر میاں عثمان صاحب، وارا ویکھ کے۔ چل وی نوجوانا، پا کبڈی کھیڈ میدان دے وچ۔ اگے دیکھ رہیا احمد ناسی والا، احمد ناسی والے نے ٹرائی کیتی لیکن پوائنٹ ڈھابی دا پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ علی شیر چٹھہ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان کھیڈ میدان دے وچ شعلے شعلے پب دھردا ہویا۔ اور اگے چار انمولے ہیرے دیکھ رہیا منصور جٹ نے بہت تگڑے سٹاپ کیتے آ۔ نال عثمان باجوہ بائی جی کوکے جڑے آ۔ اور دیکھ رہیا علی عبداللہ کالو جٹ، ٹاپ the جاپھی بائی جی، پہلے ہاف دے وچ کوکے جڑن والا منڈا سامنے ہویا۔ دھن دھن ہو گئی بائی جی، اس جوڑ دا مل ای کوئی نہیں۔ اج دیکھ رہیا دھن دھن ہو گئی، بہہ جا بہہ جا ہو گئی، منڈے نے کھچ پٹی لیکن پوائنٹ ریڈر دا، پوائنٹ ہو گیا جناب ریڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی قادرآباد چیمپیئن کوچ دے کھاتے، کیتا پوائنٹ the وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں منڈا راجاں دا، فیر آ گیا جی مانی مہر رجانے والا۔ اگلی ریڈ تے فیر آ گیا جی، چل وی مانی مہر رجانے والا۔ ایدھر جناب حاجی کاشف مشتاق صاحب سعودیہ توں، حاجی صاحب، جس دن تیتھوں چھٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ، تینوں جے سلام نہیں کردا، رہن نہیں دینا گٹے ہتھ، تے تیرے ہتھ وچ ہتھ دے چھڈیا، ہن پیا موجاں لٹے ہتھ۔ جس دن تیتھوں چھٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ۔ حاجی کاشف مشتاق میاں شیراز 1388 والے۔ اگلی ریڈ تے آ گیا جی شکیل ٹوکا، ٹوکا نویں لاہور والا، قادرآباد کبڈی کلب ولوں منڈا فیر بولدا تاوا۔ گوجرے تے منڈا آیا کبڈی کھیڈن دے لئی۔ چیمپیئن کوچ نے وشیش طور تے پجدا کیتا۔ اگے منصور جٹ وی کھڑا، ٹچ ماریا اور پوائنٹ ہو گیا جی شکیل ٹوکے دا۔ بھائی ایدھروں مانی کوکے جڑی جاندا، دوئے پاسے شکیل۔ بھائی دیکھ رہیا پورا ماحول بنا رہیا، بلے بلے کروا رہیا کھیڈ میدان دے وچ۔ اگلی کبڈی پاؤن واسطے دیکھ رہیا آ گیا 290 چک والا منڈا کھیڈ میدان دے وچ۔ تاں شیرا جی آہ والا ویکھنا جے، ایدھر منڈے پورے اج ودھیا ماحول بنائی بیٹھے اور سٹیج وی ساڈا دیکھ رہیا دلہن دی طرح سجیا ہویا جناب، وی آئی پی گلدستے دی زینت بنے ہوئے۔ اور 2 نمبر توں منڈا سامنے ہویا اور پوری پکڑ بنا رہیا۔ کدے کوئی آہ صدقے کہ نا، don't touch me, I hit you. Point ڈھابی the, point کبڈر دا۔ لمبے بال بلوچاں دے، سانوں برباد کر چھڈیا آکھے لگ کے لوکاں دے۔ ہاں جی، دوئے پاسے آ گئے۔ اگلی کبڈی پاؤن واسطے جناب دا پنڈ ہے 179، مونگی بنگلے دی دھرتی ہے۔ اور اگے انمولے چار ہیرے، ویکھنا پئے گا۔ پیرو گاڈر دا شاگرد کبڈی پاندا ہویا۔ اگے دیکھ رہیا منصور جٹ، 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 صدقے جٹا، صدقے جٹا، بلے بلے بلے، ڈھاہ کے اتے بہہ گیا جداں مجھ نوں مسالہ دئی دا کہ میں تے ماہیا انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ بھائی تاڑی مارو جٹ واسطے، اج کوکے جڑ گیا صدقے، پوائنٹ منصور جٹ دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں آزاد کبڈی کلب تحصیل ٹوبہ۔ لے وی ٹوبے والیو، لگدا تہانوں پیار گھٹ آ ٹوبے نال، تاڑی مارو ٹوبے دی سارے رل کے یار۔ ایہہ تہاڈے ای پت بھرا کھیڈ رہے نیں، تہاڈے لئی کھیڈدے نیں۔ اج ایتھے کھیڈ رہے نیں، کل دنیا بھر دے وچ جا کے کھیڈن گے، ٹوبے دا ناں روشن کرن گے۔ ڈی ایس او صاحب، جمیل صاحب، اور دوئے پاسے مانی مہر آ گیا جی۔ مانی مہر اگلی ریڈ تے بولدا تاوا ایس سمیں، اور دانا جٹ 303 والا وی، ساڈا سپر سٹار کبڈی دا ایس سمیں پورے زور لگ رہے نیں۔ تاں فرخ ریاض کالو، میری جوڑا نال میں ویکھ رہیا، ذیشان اعظم، شانی رندھاوا، عتیق پاوا، ایہہ ساڈے جناب آزاد کبڈی کلب دے نال ساڈیاں پوریاں محبتاں۔ ایدھر دیکھ رہیا علی شیر چٹھہ، علی شیر چٹھہ، سبحان باجوہ، او لگے علی عبداللہ کالو، علی شیر چٹھہ دا علی عبداللہ کالو، کالو دا چٹھہ، چٹھہ دے کالو، دوویں گوتاں وکھو وکھ، برادری جٹاں دی کہ جد لوہا بندا لوہے نوں، بھانبڑ مچے چنگیاڑیاں دا، راجے کھلے حوصلے دا مل پیندا، مل پیندا نہیں او پھوکے للکاریاں دا۔ تاڑیاں مارو یار سارے رل کے۔ ایہہ علی نورا جٹ شہید جو ساتھوں وکھ ہویا، ایہہ اوہدا کجن بھرا وے، ایہنے لا تگڑا جپھا علی نورے دی یاد تازہ کیتی اے۔ علی منڈے نے پورا مل موڑتا۔ سعد اشی ٹائیگر جی، منڈے نے پورا مل موڑتا، دھن دھن کرا دی، پوری شریکاں والی پانی موڑی جے۔ اور ایدھر دیکھ رہیا آ گیا کھیڈ میدان دے وچ نوجوان 290 والا، ایدھر وی منڈا دیکھ رہیا کتے گٹ پھڑدا اور جپھے مارن دی پوری ٹرائی کردا ہویا۔ 30 سیکنڈاں دی محتاج کبڈی اور دیکھ رہیا کڈی ٹک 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 کردی ہوئی، صدقے دیکھ رہیا پٹاں تے تھاپیاں کہ چڑھدی نہیں گڈی چڑھاؤنے پیندی آ، ٹکدی نہیں دنیا ٹکاؤنے پیندی آ۔ ایدھر شکیل ٹوکا کھیڈ میدان دے وچ، سوہنا قد کاٹھ، ہلکا ہلکا بیٹھکاں مار کے کبڈی پاندا ہویا اور اگے انمولے چار ہیرے۔ کھنی والے منڈے نوں ٹچ ماریا اور پوائنٹ ہو گیا۔ شکیل ڈھوکا اپنی اکیڈمی چ فیر فلاں چ پوائنٹ the وادھا کردا ہویا اگلی کبڈی پاؤن واسطے نکلیا مہرا دا پت مانی رجانے والا۔ ویکھنا پئے گا کیہڑا منڈا بلے بلے کروائے گا۔ جیہڑا مسئلہ بھائی کلیئر کرو، مہربانی، اور میچ شروع رہن دیو زندہ باد جی۔ ٹائم آؤٹ دی جیہڑی منگ کیتی گئی اے ایس سمیں آزاد کبڈی کلب تحصیل ٹوبے ولوں۔ سو دوواں پاسے ایہہ کوچاں نے پجدا کیتے نیں اپنے کول دوواں ٹیماں دے کھڈاری۔ فیر ایدھر استاد نصیر جٹ تے استاد عبدالخالق ٹونی نیں، ساڈے دوویں انٹرنیشنل کوچ۔ سو استاد نصیر جٹ ایہہ اوہ کوچ آ جیہنے جناب 2026 پاکستان آرمی دی ٹیم چیمپیئن کرائی اے اور کئیاں سالاں بعد پاکستان آرمی دی ٹیم چیمپیئن ہوئی اے۔ ایہہ استاد نصیر جٹ دیاں وڈیاں محنتاں اور خرم بسرا، شانی بسرا بھکھی والا جناب، اوہناں دا بھائی چودھری خرم بسرا جی بحرین والے، اوہ وی پجے نیں اج دے کبڈی کپ دے اتے۔ سو اوہناں دا وی بہت بہت شکریہ۔ عثمان شاہ جی، تہاڈا وی بہت بہت شکریہ۔ جنے متر اج کبڈی دی سیوا کرن والے اج کبڈی گراؤنڈ چ اپڑے نیں۔ سو میرے نال جناب ڈی ایس او جمیل صاحب ولوں وی سب دا بے حد مشکور، ڈی ایس او جمیل صاحب، اوہناں دے نال آ جناب ساڈے ڈپٹی کمشنر ٹوبہ جناب عمر عباس میلہ صاحب، اسسٹنٹ کمشنر ٹوبہ جناب منور حسین کملانہ صاحب، جناب اوہناں دے نال نال سی او ضلع کونسل چودھری کاشف گجر صاحب جناب ولوں بہت بہت شکریہ، اور ڈی او آر محمد ارسلان صاحب، ڈی ایس او اور ٹی ایس او دی طرفوں جناب بہت بہت شکریہ، جنہاں نے ایہہ وڈیاں محبتاں ٹوبے دی دھرتی نال سانجھیاں کیتیاں۔ کبڈی کراں گے کنٹینیو۔ جی، آزاد کبڈی کلب 25 پوائنٹ اور دوئے پاسے ایہہ جیہڑے آ، ایہہ 23 پوائنٹ آ جی۔ ایہہ تن دا لفظ جیہڑا اے، ایہہ اگے پچھے آ بس۔ ایہہ 32-23 دا مقابلہ جو کھیڈیا جا رہیا اے۔ آ گیا مانی مہر رجانے والا۔ مانی رجانے والا کھیڈ میدان دے وچ سیانی کبڈی پاؤندا دیکھ رہیا منڈا مانی رجانے والا، اسلم سیٹھی دا پت۔ ایدھر ویکھنا پئے گا، منڈا کنیاں والا سامنے ہویا، استاد بابر دا پٹھا، لیکن پوائنٹ مانی رجانے والا فیر پوائنٹ the جناب وادھا کردا ہویا اپنی ٹیم واسطے۔ ایدھر نکلیا منڈا مانی، ایہہ وی جناب مانی دے، عمران مانی دے ناں توں جانیا جاندا اے۔ 179 پیرو گاڈر دا شاگرد منڈا کھیڈ میدان دے وچ، اور ہلکا شریر اے کہ ہلکا شریر منڈا حد کری جاندا اے، اپنے شریر نالوں ودھ کری جاندا اے۔ بھائی توں کنگ چھیڑ لیا، کنگ کاہدا، بھرنڈ چھیڑ لیا منصور جٹ۔ آہ دیکھ رہیا جناب، کوکے جڑدا اے استاد فرخ ریاض فرقی صاحب، عدنان جانا جٹ جی، توجہ کرو، دیکھ رہیا منڈا دھن دھن کرا گیا اج، باجا باجا کرواؤندا ہویا منڈا۔ اک واری کلیئر ہویا، فیر بھاج نال بھاج ملائی آ، صدقے۔ ہاں، او جٹا سرعام توں تاں دھکا کردا۔ ساڈا چلدا اے دھکا۔ اسیں تاں کردے، ساڈا چلدا اے دھکا، اسیں تاں کردے۔ ایہہ مہد کالو ولوں ہار جپھا 5000 دا منصور جٹ دا۔ عوام باہر یار، عوام سائیڈ تے۔ مہد کالو یو کے والا ہار جپھا 5000 دا منصور جٹ دا۔ او یو کے والے پونڈاں والے پروموٹر ولوں۔ آہ دیکھ شیرا، آہ شنو بسرا اور دوئے پاسے عمر جٹ 290 والا پوائنٹ the وادھا کر دو اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی آزاد کبڈی کلب تحصیل ٹوبے دے کھاتے۔ تگڑی چل رہی کبڈی۔ کل انشاءاللہ سپر فائنل اور آتش بازی دا وسیع پروگرام ہوئے گا اور نال نال فائنل میچ کھیڈیا جاؤ گا کل انشاءاللہ ایسے دھرتی دے اتے۔ اور ایدھر فیر ٹچ ماریا اور پوائنٹ شکیل ڈھوکا جوڑدا اپنے کلب دے کھاتے۔ دیکھ رہیا ڈھوکا بائی جی، پورا بائی جی دھن دھن کرا گیا۔ دوئے پاسے مانی بائی کوکے جڑ رہیا، ایدھر شکیل بائی کوکے جڑ رہیا۔ اور پیرا فورس والے تھوڑا جیہا گراؤنڈ کلیئر کراؤ جی، ساڈے کمیٹی ولوں اعلان آ جی۔ جی، پیرا فورس بائی ذرا مہربانی، توجہ جی۔ ایدھر آ کے جوان، کیا بات اے جی، گراؤنڈ کلیئر جی۔ اور ایدھر مانی رجانے والا کبڈی پا رہیا۔ ارسلان بائی جی، مانی رجانے والا کہ کسے دی ویکھ ترقی، کسے نوں ساڑا کیوں ہوندا، جو منہ تے چنگا ہوندا اے، پٹھ تے ماڑا کیوں ہوندا، جو پہلاں پھل دسدے نیں، چھیتی خار کیوں بندے، جنہاں نے دشمن بننا اے، پہلاں یار کیوں بندے۔ لو آہ منڈے نے نمبر کلیئر کیتا۔ دوئے پاسے دیکھ رہیا چٹھیاں دا پت علی شیر چٹھا، سوہنا سٹائل منڈے دا کبڈی پاؤندا، لیکن اگے باجوہ اور باجوے نے پوری ٹرائی کیتی، پوائنٹ ہو گیا جی چٹھے دا۔ کہندے نا پہلاں چھیتی کیتے کوئی یار نہیں بنائی دا، ہیلو ہائے ہو جے بہتا سر نہیں چڑھائی دا، تے وچ وچالے والا کم پرس کدی کیتا نہیں۔ گل نال لائی دا جاں گل پے جائی دا، گل نال لائی دا جاں گل پے جائی دا۔ ایدھر دیکھ شیرا رجحان، پوائنٹ ہو گیا جی ایس بلٹ دا، عارف بلٹ، ایہہ وی آزاد کبڈی کلب، تد فرخ ریاض فرخی، مہد کالو یو کے، نوافل کالو یو کے، اوہناں دا۔ کھلاڑی آ جی۔ اگلے تے آ گیا جی رانا زین 85 والا، رانا زین 85 والا، علی عبداللہ کالو، سبحان باجوہ، او لگئی علی عبداللہ کالو، سبحان، رانا زین 85 والا پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی مانی مہر جانے والا، فیر دھاوا بولن لئی تیار اے۔ رائیاں دا منڈا، دنیا فین اے، دنیا فین اے منڈا رائیاں دا، بولدا دھاوا ایس ویلے۔ عمر جٹ آ گیا جی 90 والا۔ جی، عمر جٹ 90 والا۔ جٹاں دا پت کہ چل وی جٹا۔ اور دوجے پاسے دیکھ رہیا منڈا دھن دھن کرواؤندا ہے بسرا۔ چل وی بسرا سامنے ہویا اور کتے راشد بسرا بحرین والا، ایہہ وی مان کردا اس کھلاڑی تے۔ اور شانی بسرا اور یورپ توں بیٹھا ہویا لائیو میچ دی چس لیندا ہویا۔ اور خرم بسرا، لے وی آخری واٹر بریک آ دوئے سیمی فائنل میچ دی جو کھیڈی جا رہی اے۔ ایہہ بالکل 38 پوائنٹ جیہڑے آ آزاد کبڈی کلب تحصیل ٹوبہ اور 26 پوائنٹ جیہڑے آ جی، 38-26 قادرآباد، 26-38۔ بالکل ایس ویلے جو میچ کھیڈیا گیا اور بہت زیادہ مبارک دے مستحق ساڈے ضلع کونسل، ضلع انتظامیہ اور sports department, deputy commissioner, assistant commissioner صاحب دا بہت شکریہ۔ اور جناب میاں شاہ صاحب، جناب ساڈے انجمن تاجران نائب صدر، جناب دا بہت بہت شکریہ۔ اور ادھر جناب چوہدری طیب جٹ، چوہدری سفیان جی، جناب بہت شکریہ۔ اور ساڈے مبارک علی ماکھا جی، مہت کالو یو کے، جناب 5000 روپیہ، جناب ہر جپھا منصور جٹ دا اور میرے لئی ڈھیرا سارا انعام، مہت کالو ہال آف you کے۔ نال ہی 38-26 دا مقابلہ جو کھیڈیا جا رہیا ہے اج دا سپر سیمی فائنل میچ۔ ادھر جناب ساڈے بگ سپانسر آ جناب میاں عثمان صاحب، ایہناں دی پوری سنگت واسطے جناب سپیشل ویڈیو کہ جس یار دے یار ہزار ہوون، اس یار نوں یار نہ سمجھیں، جو حد کے ودھ کے پیار کرے، اس پیار نوں پیار نہ سمجھیں۔ ہووے یار تے دوے ہار تینوں، اس ہار نوں ہار نہ سمجھیں۔ یار جنا وی بھاویں غریب ہووے، اوہدی سنگت نوں بیکار نہ سمجھیں۔ بڑی مہربانی جناب میاں عثمان صاحب۔ اور ادھر جناب ریفری دا فیصلہ حتمی ہوئے گا، ریفری دا فیصلہ حتمی ہوئے گا، مہربانی۔ اور جناب ارسلان صاحب، ارسلان صاحب، تہانوں لو you truck بھر کے جناب، ہسدے رہو، وسدے رہو، بہت پیار دیندے آ ساڈے، وڈے بھراواں طرح پیار کردے جناب ارسلان صاحب۔ ارسلان بھائی، کہ چندریا توں بدل گیا، چندریا توں بدل گیا، پہلے آلیاں گلاں نہیں رہیاں۔ تن مندیاں دو چھلے، تن گانیاں اوہ پئیاں، توں پارس اپنے کولے رکھ، اسیں پریتاں توڑتیاں۔ گن کے چک لا یارا وے، اسیں اٹھے ای چیزاں موڑتیاں۔ گن کے چک لا یارا وے، اسیں اٹھے ای چیزاں موڑتیاں۔ لو کبڈی پاؤن واسطے جناب کھیڈ میدان دے وچ ویکھاں گے شکیل ٹوکا، سوہنا منڈے دا قد کاٹھ آ، بالکل سادی کبڈی کھیڈدا کہ ہسدا ای رہندا نالے نخرے جیہے کردا۔ تاہیوں تے زمانہ ایہدی کھیڈ اتے مردا۔ منڈا بئی جنا ودھیا انسان آ، اونا ای ودھیا پلیئر آ۔ 2 نمبر تے منڈے نے کھچ پٹی، ٹرائی پوری کیتی آ، لیکن بھج او بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ پوائنٹ ہو گیا شکیل ٹوکے دا۔ آ گیا جی مانی مہر رجانے والا، مانی مہر رجانے والا کہ ہر ویلے بس رب رب کریدا، ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا نہ مندا جریدا، تے پارس کدے کھادا نہیں وساہ ویری the. سجناں دا صبح شام پانی بھریدا، سجناں دا سجن، متراں دے متر۔ جناب جنے اج دے کبڈی کپ دے وچ وڈیاں رونقاں، جناب ڈی ایس ٹوبہ جمیل صاحب دیاں تک محنتاں۔ آ ویکھو یارا جنو جٹ دا مانی مہر رجانے والا، پوائنٹ ایس سمیں ہو گیا جی، مانی مہر رجانے والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب آزاد کبڈی کلب تحصیل ٹوبے دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں علی شیر چٹھا دا آدھی لمبڑ، منڈا لمبڑاں دا سامنے ہویا، مرزو لمبڑ جناب یاراں والا، اوہدا ویرا جی ایہہ بہت زہریلا جاپھی آ، پر پوائنٹ ایس سمیں ہو گیا جی علی شیر چٹھے دے کھاتے۔ پوائنٹ the وادھا کیتا۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا عارف بلٹ، جناب فرخ ریاض کالو دا شیر۔ عارف بلٹ بائی جی، جھنگ دی دھرتی تے بہت تگڑیاں کبڈیاں پائیاں اس منڈے نے۔ چل وی عارف بلٹ کھیڈ میدان دے وچ کہ ساڈے نال کرے کوئی چلاکیاں، ساکوں جریا نہیں جاندا، مطلب کڈھن لئی بائی بائی کریا نہیں جاندا۔ جیہڑی گل دل تے اوہی منہ تے کریدی اے۔ ادھر دیکھ رہیا منڈا کھیڈ میدان دے وچ، کہندے آ گیا رانے بابر دا پٹھا کھیڈ میدان دے وچ، رانا زین پنڈ 285 دی دھرتی۔ اور اگے دیکھ رہیا منڈا سامنے ہویا، ویریا پورا منڈا کتے گٹ پھڑ رہیا، کتے بنی پھڑن دی کوشش کردا، لیکن آہ منڈا رانا زین چھوٹے قد دے وچ تگڑیاں کبڈیاں پاؤن والا۔ دوئے پاسے اورنگزیب پٹھان۔ آیا۔ اورنگزیب۔ زیب راجہ فیصل کالو دا شاگرد، پر پوائنٹ ہو گیا جی رانے زین دے کھاتے۔ اورنگزیب بھٹہ، صدقے نوجوانا، استاد فیصل کالو جٹ دا پٹھا۔ اور دیکھ رہیا دوجے پاسے کھیڈ میدان دے وچ منڈا شعلے شعلے پب دھردا ہے۔ رانی آتی والا سٹائل ہے منڈے دا۔ رانا آتی ساڈا انٹرنیشنل کبڈی کھلاڑی، بالکل اوہی سٹائل، اوہی نخرے دے نال کبڈی پاندا ہویا۔ ایدھر دیکھ رہیا مانی، پنڈ 179 دی دھرتی، پیرو گاڈر دا بئی شاگرد آ۔ حاجی عابد صاحب سودی والے مان کردے اس کھلاڑی تے۔ اور علی اصغر گجر 35 والا، مانا گجر ساڈا کبڈی پروموٹر 35 والا پجیا بئی، ویلکم جی آیاں نوں۔ ایدھر منڈا کھچ پٹ گیا، دیکھ رہیا کھچ پٹی ہوئی، جوڑا کھچیا ہویا، قینچی ماری ہوئی، پورا قابو کیتا ہویا بائی جی۔ اور استاد اچھی ٹائیگر صاحب مان کردے ہوئے، عبدالخالق ٹونی جی، ذیشان رندھاوا صاحب زندہ باد، استاد فرخ ریاض کالو جٹ۔ پوائنٹ ہو گیا جی باجوے دا، سبحان باجوہ۔ اور اج دے کبڈی کپ دے سب توں زیادہ جپھے سبحان باجوے دے نیں۔ تاڑی مارو یار باجوے نوں سارے رل کے۔ سبحان باجوہ تقریباً چوتھا پنجواں جپھا لایا۔ اودھر منصور جٹ نے سرا کرایا علی عبداللہ کالو نے۔ اور آخری سماں جو چل رہیا ہے، علی آ گیا جی اگلی ریڈ اتے، علی حسن۔ اور ایہہ ٹوبے دے مشہور ساؤنڈ سسٹم، جانسن ساؤنڈ سسٹم دیاں ایہہ محبتاں۔ جانسن، ایہہ نام ہے اعتماد کا، ہر محفل دی رونق جانسن ساؤنڈ سسٹم۔ ایہہ ٹوبے دے مشہور ساؤنڈ سسٹم دی ایہہ جیہڑی ایہہ خدمات ساڈے تک پہنچیاں نیں۔ اج چھنو بسرا، ایہہ خرم بسرا، شانی بسرا بھکھی والا، ایہہ اوہناں دا ویرا ہے۔ ایہہ چھنو بسرا دا۔ دھن کراتی، بحرین چ وی دھن دھن کرائی ہے شانی بسرے نے۔ شانی بسرا ساڈے نال بہت پیار کردا آ۔ وی منڈا بسریاں دا دھن دھن کرا گیا۔ شانی بسرا، رب سوہنا سلامت رکھے، بگ سپانسر آ، بڑا نائس انسان آ۔ اور ایہدے نال نال جناب کھیڈ میدان دے وچ کبڈی پاندا ہے منڈا اور 2 نمبر توں ٹرائی کیتی، سامنے ہویا منڈا بھاج نال بھاج ملاندا ہویا۔ دیکھ رہیا پٹھان، استاد فیصل کالو جٹ دا پٹھا بلے بلے کرواندا ہے، لیکن پوائنٹ ریڈر دا۔ کل انشاءاللہ باہر رندھاوا جی ٹھیک 8 وجے، انشاءاللہ ٹھیک 8 وجے جو فائنل میچ ہوئے گا، ساری عوام نوٹ کر لو بائی جی، ٹیماں وی اور عوام وی ٹائم نال پجن جی۔ اور چل وی آ گیا بلٹ کھیڈ میدان دے وچ، دیکھ رہیا عارف کھیڈ میدان دے وچ بلے بلے کرواندا ہویا، وکھرا انداز کبڈی پاؤن دا نوجوان دا۔ اگے بسرا ویریا، ویریا بسرا اور پوائنٹ کبڈر دا، پوائنٹ ہو گیا دھاوی دا۔ جناب ساڈے نیشنل دے وچ ودھیا وسل کروان والے بھائی وسیم صاحب پیر محل والے، اور ایہناں دا اشارہ کہ پوائنٹ دھاوی دا، پوائنٹ ریڈر دا۔ آ تقریباً آخری لمحات اس میچ دے، اور رانا زین اور دوجے پاسے دیکھ رہیا باجوہ ویریا بھائی، دھن دھن کرا گیا، لو you آ باجوے تہانوں۔ اور عثمان باجوہ، اچھی ٹائیگر دا شیر، لک دوالے باہاں کردا ہویا، دھن دھن بائی جی کوکے جڑن والا باجوہ۔ اور اج دے میچ توں سب توں زیادہ سٹاپ کرن والا عثمان باجوہ۔ چھوٹی عمر آ، چھوٹا قد آ، لیکن کارنامے وڈے آ نوجوان دے۔ اور جناب آن والے تمام پنجابی متراں دا دھنواد کراں گے اچے طور تے، زندہ باد جی۔ جی، اگلی کبڈی۔ چل وی نوجواناں پا کبڈی، کہ مجبور نوں مجبور دیاں مجبوریاں نے ماریا، تے رانجھے نوں ہیر دیاں چوریاں نے ماریا۔ جتی بازی ایویں نہیں ساں ہار گیا، او مینوں میرے گھر دا بھیتی مار گیا۔ میں مرزا واں چاند کاما نہیں، اور رانجھا سی جیہڑا منجھیاں چار گیا۔ دیکھ رہیا منڈے دی چڑھائی، پورا بائی جی دیکھ رہیا ٹچ بٹن بنیا ہے، لیکن پوائنٹ دھاوی دا، پوائنٹ کبڈر دا۔ آ گیا مانی، پنڈ 179 مونگے بنگلے دی دھرتی۔ چل وی نوجواناں پا دے کبڈی۔ اور استاد پیرو گڈر دا چھتا شاگرد۔ اور اگے دیکھ رہیا چار انمولے ہیرے کھڑے، ویکھنا پئے گا کیہڑا نوجوان ٹرائی کرے گا۔ اج دے بائی جی چیمپیئن دے وچ کیہڑا منڈا چیمپیئن بنے گا، انشاءاللہ کل نوں ہون گے ایہدے فیصلے۔ 5 لکھ دا کیہڑا نوجوان ہے، کیہڑی ٹیم بائی جی ساڈا چیک پھڑے گی۔ اور ایدھر پوائنٹ جناب حاجی عبدالوہاب رندھاوے دی وسل، پوائنٹ دھاوی دا، پوائنٹ ریڈر دا۔ چل وی علی، علی کبڈی پاندا ہے۔ اس منڈے دے باپو نے بہت تگڑی کبڈی کھیڈی ہے اور ساڈے نوجوان دا وکھرا انداز، سوہنا جسم بنایا ہے منڈے نے اور وکھرا انداز کبڈی پاؤن دا نوجوان دا۔ اور دیکھ رہیا پہلے 7 سیکنڈاں چ پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم واسطے، زندہ باد جی۔ اور آزاد کبڈی کلب 45 نمبر اور جناب گوجرے دی ٹیم دے آپاں ویکھاں گے، بلکہ آزاد کبڈی کلب دے 46 نمبر ہو چکے نیں۔ اور ایدھر جناب کھیڈ میدان دے وچ چل وی علی شیر چٹھا، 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 صدقے، صدقے باجوے، اج تاں پیکا ای لایا جپھیاں دا۔ باجوہ اج کھلے دل نال بائی جی جپھے ٹھوکی جاندا، لیکن پوائنٹ علی شیر چٹھا۔ اپنی ٹیم واسطے، اپنی اکیڈمی واسطے فیر اک نمبر دا وادھا کیتا نوجوان نے۔ اگلی کبڈی پاؤن واسطے دیکھ رہیا استاد فرخ ریاست کالو دا پٹھا شاگرد بائی جی، عدنان دانے دا شیر کھیڈ میدان دے وچ کبڈی پاؤندا ہویا کہ جنو جٹ۔ چل وی جٹا، قائم ہو جا، قائم۔ اور جناب سٹیج تے بیٹھے ہوئے مکھ مہمان پوری چس، پورا سواد لیندے ہوئے کھیڈ میدان دے وچ۔ اور 2 نمبر توں ٹرائی بھائی وسیم دی، پھسل کے پوائنٹ، ریڈر the double touch. گلی نہ ڈنڈا، گیند نہ بلا، ایہہ آ ساڈی ماں کھیڈ کبڈی، بندہ کلے نوں کلا۔ جی اگلی کبڈی رانا زین، رانا زین 85 والا، رانے بابر دا شاگرد اے۔ اور دوجے نمبر تے دیکھ رہیا منڈے نے سوہنی کھچ پٹی اے۔ آ منظر جٹ دا ویر لگا ہویا، لیکن پوائنٹ رانا زین 85 والا فیر پوائنٹ the وادھا کردا اے۔ اگلی کبڈی علی، خوبصورت نام، انداز اچھا اور منڈے دا بہت ودھیا سٹائل دے نال کبڈی پاؤندا۔ بالکل بلال محسن ڈھلوں طرح منڈے نے متھے توں پسینہ صاف کیتا، اوہی سٹائل چھوٹا ڈھلوں۔ چل وی علی، پا دے کبڈی۔ لو ڈبل ٹچ، پوائنٹ دھاوی دا، پوائنٹ علی دا۔ جی میچ کلیئر جی، اس میچ توں جیتو ٹیم آزاد کبڈی کلب 47 نمبر گوجرہ۔ تقریباً کنے بھائی نمبر آ؟ چوتھی، چوتھی، زندہ باد۔ اس میچ توں جیتو ٹیم جناب مبارکباد پیش کردے اچھو ٹائیگر صاحب، استاد عبدالخالق ٹونی، شانی رندھاوا صاحب، استاد فرخ ریاض کالو جٹ، شہزاد چیمہ جی، ودھائیاں مبارکاں۔ حافظ ولید مکہ جی زندہ باد، بڑی مہربانی، ہسدے رہو، وسدے رہو، لو you truck بھر کے، زندگی باقی، ملاقات باقی، پاکستان زندہ باد۔